ایہہ جیہا صدیاں چ وی نہیں پیدا ہونا۔ فخر جہان حاجی ریاض حسین سیانا صاحب گراؤنڈ چ آ رہے آ۔ تہانوں ساریاں نوں اپنی اپنی ماں دی قسم لگے، جیویں میانا صاحب گراؤنڈ چ انٹر ہوندے آ، تاڑیاں ضرور ماریو۔ اسیں ایہناں نوں ویرے اوہ پروٹوکول، اوہ مان جیہڑا ایہناں دا حق بندا اے، آپاں اج تک دے نہیں سکے۔ تے جے موقع ملے نا تے ویرے گھٹ نہیں کری دی ہوندی۔ فخر جہان حاجی ریاض حسین سیانا صاحب گراؤنڈ ول ودھ رہے آ۔ جیویں گراؤنڈ چ آؤندے آ، ہر بندے اگے میری بینتی ہتھ جوڑ کے کہ کھڑا مان دینا اے۔ کسے نوں عزت ویرے اوہ دیندا ہوندا جیہڑا آپ عزت والا ہووے، کسے نوں مان اوہ دیندا ہوندا جیہڑا آپ مان والا ہووے۔ سو آپاں دسنا کہ آپاں حاجی ریاض حسین سیانا صاحب نال کنا پیار کردے آں۔ سارے ویراں نوں میں بینتی کروں گا، گزارش کروں گا، جیویں ہی حاجی صاحب گراؤنڈ چ انٹر ہون، ہر بندہ اپنے حصے دی کھل کے تاڑی مارے۔ کبڈی دیکھن آئے ہو تاں کبڈی دے گرو جی آ رہے آ گراؤنڈ دے وچ، کبڈی دے مہا گرو جی آ رہے آ۔ ویرے، میں کہندا ہوندا، اک پوری اکیڈمی دا ناں آ حاجی ریاض حسین سیانا، فخر جہان، فخر پاکستان نہیں، فخر جہان۔ جتھے جتھے کبڈی دیکھی جاندی اے، جتھے جتھے کبڈی سمجھی جاندی اے، ایہہ گل منی جاندی اے بھئی اکو ہی ہویا اے حاجی ریاض حسین سیانا۔ کسے دی ماں نے ریاض میانا نہیں جمیا، کسے دی ماں نے کی، حاجی صاحب دی اپنی ماں نے وی دوجا میانا نہیں جمیا۔ تاڑیاں اک واری، قسم لگے سارے تاڑیاں مار دیو، سارے تاڑیاں مار دیو۔ حاجی ریاض حسین سیانا صاحب۔ یار اک واری سارے، قسم لگے اک واری فیر کھل کے تاڑیاں مارو سارے۔ چوہدری افضل خان بوتھر صاحب۔ چوہدری افضل خان بوتھر صاحب، رزیق گوندل آفیشل والے، جناب سلطنت، بسم اللہ، مبارکباد، جی آیاں نوں۔ جناب صدر والے دی ٹیم وی آ گئی، چوہدری فیضان گوندل کھرل، میرا شہزادہ چھوٹا ویر، جی صدر والے دی ٹیم وی گراؤنڈ چ انٹر ہو رہی اے۔ فیصل وٹو، آ وٹو سارے اکٹھے ہو کے آؤندے آ، نویں پرانے سارے وٹو۔ آ جاؤ، آ جاؤ سارے، آ جاؤ، آ جاؤ جی۔ صدر والے دی ٹیم گراؤنڈ دے وچ انٹر ہو رہی اے ایس ویلے۔ بھائی پورا سواگت کراں گے۔ فیصل وٹو ورگا اوہ سپر سٹار اے، کاشی وٹو اس دھرتی تے، ارسلان وٹو، ایہناں وٹوآں نے ہمیشہ دھوڑ پٹ پروگرام کیتے آ۔ لو جی، وٹو آ رہے گراؤنڈ دے وچ ایس ویلے۔ صدر والے دی ٹیم، فخر جہان حاجی ریاض حسین سیانا کہ دانے مینہ مندے سارے، آکھے ہر سیانا، دانے مینہ مندے سارے، آکھے ہر سیانا، ہیرا سدا ہی ہیرا رہندا، کدے نہ ہوئے پرانا۔ تے جیویں اکو ہی سورج جگ تے، اکو ہی چن ہے پارس، ایویں ہی کوڈی دے وچ ہویا اکو ہی ریاض میانا۔ جیویں اکو ہی سورج جگ تے، اکو ہی چن ہے پارس، ایویں ہی کوڈی دے وچ ہویا اکو ریاض میانا۔ ٹیم جیہڑی اے، آؤ جی۔ بالکل جی، بالکل۔ خرم صاحب ویلکم کردے آں۔ خرم ریاض میانا صاحب، ساڈا بھائی۔ لو جی، ٹیم گراؤنڈ وچ انٹر ہو رہی اے صدر والے دی ایس ویلے۔ بسم اللہ جی، آ جاؤ، آ جاؤ رانا۔ آ جاؤ جی، آ جاؤ۔ بسم اللہ۔ لو جی، ٹیم گراؤنڈ چ انٹر ہو رہی صدر والے دی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ کھڑو جی۔ چوہدری اشرف سدھو پلھیراں والے، نابنا ولوں 5000 دا ستکار، چوہدری اشرف سدھو پلھیراں والے، ست بسم اللہ، دھن بھاگ جی، چوہدری اشرف سدھو صاحب۔ چوہدری مرتضیٰ وٹو جی، welcome, welcome. Chaudhry اشرف سدھو پلھیراں والے، چوہدری مرتضیٰ وٹو صاحب، تہاڈے انعام دا حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ ساڈے اوہ متر آ گئے جنہاں نال میلے میلیاں نال، سجناں بیلیاں نال۔ وٹو صاحب ویلکم، ست بسم اللہ، دھن بھاگ۔ جناب چوہدری مرتضیٰ وٹو صاحب اور ساڈے چوہدری اشرف سدھو پلھیراں والے، جناب جی آیاں نوں، بسم اللہ، بسم اللہ۔ جناب گراؤنڈ وی سج گیا، میدان وی سج گیا پورا اور سٹیج تے کبڈی کبڈی دا اوہ ملا ہیرا آ کے بیٹھ گیا، جیہنوں آہندے آ فخرِ جہاں حاجی ریاض حسین میانہ صاحب ساڈے سٹیج دی زینت بن چکے آ۔ جناب حاجی بوٹا وکیل کھرل صاحب اپنے محبتاں پریتاں سانجھیاں کردے ہوئے ایس ویلے فخرِ جہاں حاجی ریاض حسین میانہ صاحب دے نال۔ ویلکم، جی آیاں نوں۔ جناب ساڈے متر آ رہے آ گراؤنڈ ساجیاں چودھری لئی۔ سفیان چٹھا، کنڈیاں مچھاں والا ساڈا شہزادہ، کہ مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے۔ مچھ رکھ لئی مروڑے والی، شریکاں نوں مروڑ پھردے۔ جناب میرا سوہنا چھوٹا بھائی چودھری علی سفیان چٹھا صاحب جناب سواگت کردے ہوئے آؤن والے مہماناں دا، اور گراؤنڈ سج گیا، پہلا میچ ہے۔ اچھا ویرے، ڈھول فضول ہی نہ وجائی جاؤ، ایویں تسی تھک جانا۔ اور میں ہن بینتی کروں گا، 61 چک دا ملاں پور، ویرے ڈیرہ نہ ناس ہووے، تسی گراؤنڈ چ چھیتی توں چھیتی آ جانا۔ گھر خیر خیریت ہے، بچے سب ٹھیک؟ ہاں، مینوں تھوڑی تھوڑی دئی جائے۔ جیوندے رہو، چنگا سر۔ اپنی چاہ پینی آ تے اپنی پینی آ، سائیڈ سارو دل کرے۔ آ گئی جی ٹیم گراؤنڈ دے وچ ساری۔ آؤ میرے رنگل رنگل والا میاں عمر وی آ گیا۔ میاں عمر، میاں عمران لیاقت، جناب اچیچے طور تے جناب میاں عمر رنگل رنگل والا ایس ویلے گراؤنڈ دے وچ پہنچ گیا۔ میاں شکیل، سکندر جھلاریہ، میاں جمیل۔ لو جی، سیٹ تاں دونے ہی تگڑے آ، باہلے تگڑے سیٹ ہے۔ چودھری خالد کھرل صاحب، چودھری کاشی کھرل صاحب، جناب تہاڈیاں محنتاں، جناب سواگت میاں شہباز صاحب، میاں محفوظ صاحب، ساڈے گڈز ٹرانسپورٹ کمپنی والے، اوہناں دیاں وی محبتاں دا شکریہ۔ اور اج اسی بہت زیادہ جیہڑا نا شکر گزار ہاں چودھری محمد توقیر ناصر صاحب، راحیل ناصر صاحب انجینئر سعودی عربیہ اور نوید ناصر صاحب، جناب اس فیملی the اسی بہت زیادہ شکر گزار ہاں۔ چودھری توقیر ناصر صاحب، چودھری محمد راحیل ناصر سعودی عربیہ والے اور چودھری نوید ناصر صاحب دا بہت بہت زیادہ شکریہ، جیہڑے اج ساڈے مین پروموٹر ہے، گولڈن سپانسر ہے، جناب چودھری محمد اشرف سندھو بھلیراں والے، چودھری مرتضیٰ وٹو صاحب، بہت بہت زیادہ شکریہ تہاڈا۔ چودھری محمد اشرف سندھو بھلیر، سندھو صاحب، دانشمند پچھان کریندے، پیامہ سار نہ کائی، لکڑہارے لین بازاروں جو سستی مٹھیائی۔ چودھری محمد اشرف سندھو بھلیراں، محبتاں دا شکریہ جی۔ بہتی پا تی تسی۔ پیار پریت، پیار پریت۔ جناب چودھری توقیر ناصر صاحب، چودھری راحیل ناصر انجینئر سعودی عربیہ اور چودھری نوید ناصر صاحب، اچیچے طور تے ساری کمیٹی، سارا پنڈ، ساری انتظامیہ، ساری ریسیپشن کمیٹی بہت زیادہ شکر گزار ہے۔ اور میں دیکھ رہیا ویرے پہلے دن توں خالد کھرل، کاشی کھرل اور فیضان کھرل، ویرے ایہناں نوجواناں دیاں محنتاں نوں سلام ہے، جنہاں نے حاجی صاحب دی چھتر چھاویں اور چودھری آصف چٹھہ نمبردار دی چھتر چھاویں، چودھری ممتاز گجر ایہناں دی چھتر چھاویں، چودھری علی سفیان چٹھہ صاحب دی چھتر چھاویں، اس منڈیر نے، نوجواناں نے بھرپور اپنی محنت کیتی ہے اس ایونٹ نوں کامیاب کرنے لئی۔ لو جی، ایس ویلے پہلے میچ ماماں دے کالجے ٹھنڈ رکھے رب سوہنا اور دھوڑاں پٹدے رہنے جی۔ ملک ذکاء اللہ صاحب دا اک واری فیر سواگت۔ اتلے میچ دیاں ٹیماں جی، 61 چک تے ملاں پور، دونے ٹیماں 61 چک۔ ہاف ٹائم تک 61 چک دا ملاں پور۔ پروفیسر شہناز علی صاحب، میونسپل ڈگری کالج فیصل آباد، پاکستان میچ ریفری ایسوسی ایشن دے سیکرٹری، اوہناں دے نال شاہدہ رحمانی، شانی بھٹی اور ساڈا اصغر علی اچھو، میرا چھندا چھا۔ اوکھا کم ہے ریفری کرنا۔ او ریفریو، تہاڈے توں وی اوکھا کم ہے کمنٹری کرنی۔ اک غلط گل ہو گئی تاں بیڑا غرق۔ بھاگ۔ اسیں بہت زیادہ شکر گزار ہاں ڈاکٹر علی حسین صاحب، الائیڈ ہاسپٹل والے، اوہناں دا وی اچیچے طور تے بہت زیادہ شکریہ۔ پر اج دے میلے دی پگ آ جیہڑی، چوہدری توقیر ناصر صاحب، چوہدری راحیل ناصر، انجینئر سعودی عربیہ، چوہدری نوید ناصر صاحب، بہت زیادہ شکریہ۔ فخر جہان جناب حاجی ریاض صاحب میاݨا صاحب، تہاڈی انگل پھڑ کے میں گراؤنڈاں چ آیا، مینوں فخر ہے۔ جناب خرم ریاض صاحب۔ کہندے گل سن۔ جی بھائی، حاجی صاحب اجازت ہے جی ادھروں۔ خالد صاحب، السلام علیکم۔ ہیلو۔ لو جی، صدر والے دے منڈے جیہڑے وچوں مس نیں، 10 منٹ the time ہے، اگر 10 منٹ تک اوہ گبھرو نہ اپڑے تے انتظامیہ کمیٹی کوئی وی فیصلہ کر سکدی ہے۔ اک واری فیر اعلان سن لو کہ صدر والے دے منڈے شارٹ نیں وچوں، ایہہ انتظامیہ کمیٹی دی محبت آ کہ ٹائم دتا گیا، کیونکہ بڈھے چک دی ٹیم گراؤنڈ دے وچ آ۔ اگر 10 منٹ دے وچ ترے بچے نہ اپڑے، کھڈاری نہ اپڑے، تے فیصلہ کمیٹی، میلہ کمیٹی کوئی وی فیصلہ کر سکدے نیں۔ لو جی۔ جناب، 10 منٹ the time دتا ہے، بڑا جگرا کر کے۔ گل ایہہ ہے ویرے کہ جیہڑا گھر والا، اوہنوں پتا کیویں مینج کرنا سارا کجھ۔ اک چھوٹا جیہا کم نہیں ہیگا، ایڈے وڈے ایونٹ نوں مینج کر رہے آ۔ چوہدری آصف چٹھہ نمبردار صاحب، حاجی بوٹا وکیل کھرل صاحب، ماسٹر ممتاز گجر صاحب، چوہدری علی سفیان چٹھہ صاحب، چوہدری خالد کھرل، چوہدری قاضی کھرل، چوہدری فیضان کھرل ہونی ایڈی محنت نال ایہنوں مینج کر رہے آ۔ تھوڑا جیہا گھما، تھوڑا جیہا۔ ہور ہلکا جیہا۔ بس، بس، بس۔ جناب، ہن 10 منٹ دا جو ٹائم دتا تے بڑا حوصلہ کر کے دتا۔ اوہناں نے کہیا کہ کجھ نہیں آئے تے کھڈاری جیہڑے اوہ آ جان۔ عبداللطیف کوئی چھیندا شاگرد ہے جی، حاجی ریاض صاحب میاݨا صاحب دا۔ عبداللطیف کجھ کہندے جی میرا چھیندا شاگرد ہے، اعلان سن رہیا تے حاجی صاحب نال رابطہ کر۔ حاجی ریاض حسین میاݨا فخر جہان۔ ہاں جی، آ گئے جی، کھڈاری وی آ گئے آ۔ صدر والے وی ٹیم دے کھڈاری آ گئے جی۔ کوئی لطیف، عبداللطیف صاحب ہے، حاجی ریاض صاحب میاݨا صاحب فخر جہان۔ کہندے آ کہ میرا چھیندا شاگرد ہے، اعلان سن رہیا تے میرے تک آوے۔ رانا اشرف خان صاحب حاجی صاحب دے نال اچیچے طور تے آئے آ۔ جناب ساڈے حاجی ریاض حسین میاݨا فخر جہان صاحب دے خرم ریاض صاحب، جناب اچیچے طور تے جناب حاجی بوٹا وکیل کھرل صاحب ولوں جی آ۔ ہیرو اخیر کر گیا یار۔ جا نمبر۔ اک واری فیر اعلان سن لو، صدر والے دے کول 10 منٹ دا ٹائم، کوئی بندہ گراؤنڈ دے اندر آؤن دی کوشش نہ کرے۔ اپنے آپ نوں خاندانی ثابت کریا جے، پڑھیا لکھیا ثابت کریا جے۔ مہربانی۔ اور مہمان گراؤنڈ تے جان گے، دوستاں دے اگے، انتظامیہ دے اگے ریکویسٹ ہے۔ ہور نہیں کجھ وی سجھدا، تے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا، کسے توں بجھدا۔ جس کدوں کسے نال بجھدا۔ اور انتہائی شکریے دے نال سلام پیش کردے آں سارے پنڈ 55 ریبے برج دے وسن والیاں نوں کہ جیہڑے ہر سال بعد کبڈی دا ایہہ تگڑا میلہ۔ الویل سرکار دے سالانہ عرس مبارک تے، سالانہ میلے تے، پنجابیاں دی من پسند کھیڈ، پنجابیاں دی محبوب کھیڈ کبڈی دا میلہ ترتیب دیندے نیں۔ سارے پنڈ واسیاں نوں سلام پیش کردے آں۔ خصوصی طور تے چوہدری محمد آصف چٹھہ صاحب، بہت شکریہ، نمبردار صاحب دی محبت دا بہت شکریہ۔ حاجی محمد بوٹا وکیل کھرل، بہت بہت تھینکس، بہت شکریہ، بہت شکریہ۔ ماسٹر ممتاز امتیاز صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ علی سفیان چٹھہ میرا بھائی، بہت بہت شکریہ۔ خالد کھرل ویر دا بہت شکریہ، کاشی کھرل ویر، بہت شکریہ۔ ملک صاحب، ساڈے افتتاحی مہمان میاں ظفر اقبال، پنجاب پولیس، حاجی آصف نمبردار صاحب اور چوہدری طارق رندھاوا صاحب جناب، ڈھولاں دی تھاپ تے افتتاحی مہمان جناب میاں عدنان صاحب، اوہناں دے نال میاں ظفر اقبال، پنجاب پولیس، میاں عدنان، حاجی آصف نمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، جناب ڈھولاں دی تھاپ تے ایس ویلے گراؤنڈ ول ودھدے ہوئے جناب، ایہناں دیاں محبتاں، پیار پریتاں اور چوہدری آصف چٹھہ نمبردار صاحب ساڈے پردھان جی جناب ایس ویلے۔ جناب سیٹھ عدیل رحمانی صاحب، ویلکم۔ ست بسم اللہ، جی آیاں نوں اپنے بھائی نوں کہندے۔ سیٹھ عدیل رحمانی صاحب کل ساڈے اچے اچے پروہنے وی بنے۔ وقار پردیشا سے شکیل صاحب۔ اچھا بھائی، دونے ٹیماں اچھا یار، کسے جتھے تے، کسے پوائنٹ تے کسے نے باہروں آ کے پیسے نہیں ڈاؤنے، ٹھیک ہے؟ سیٹھ عدیل رحمانی صاحب، چوہدری وقار پردیشا صاحب، میاں شکیل صاحب، تہاڈی فرمائش پوری کیتی جائے گی انشاءاللہ پکی۔ لو جی، ایس ویلے ساڈے افتتاحی مہمان میاں ظفر اقبال پنجاب پولیس، میاں عدنان صاحب، حاجی آصف نمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، جناب ساڈے چوہدری آصف چٹھہ نمبردار صاحب، ساڈے ریسیپشن کمیٹی دے چیئرمین، ایس ویلے لین دے پروہنیاں نوں گراؤنڈ وچ چلدا ہویا ایس ویلے تعارف، اور اس توں بعد انشاءاللہ پہلا میچ سٹارٹ ہووے گا۔ جناب بہت ہی ستکارجوگ جناب میاں ظفر اقبال پنجاب پولیس، میاں عدنان صاحب، حاجی آصف نمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، میاں سہیل صاحب، وائس چیئرمین، ساڈے علاقے دی پگ، علاقے دے سیاسی سماجی رہنما میاں سہیل صاحب، ساڈے وائس چیئرمین ایس you سی دے، جناب میاں ظفر اقبال پنجاب پولیس، میاں عدنان، حاجی آصف نمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ سیٹھ عدیل رحمانی، میاں شکیل، چوہدری طارق پردیشا صاحب ولوں کمنٹری باکس چ 5000 روپیہ پجیا، محبتاں دا شکریہ۔ سیٹھ عدیل رحمانی صاحب، میاں شکیل صاحب، چوہدری طارق پردیشا صاحب ولوں کمنٹری باکس چ 5000 روپیہ ساڈے واسطے پجیا، محبتاں دا شکریہ۔ چوہدری اشرف سندھو پلھیراں والے، اوہناں ولوں وی 5000 روپیہ کمنٹری باکس چ پجیا، بہت زیادہ شکریہ۔ چوہدری شہباز گجر آف یو ایس اے، رانا اسد، چوہدری یاسر جٹ، ایہناں ولوں وی 2000 روپیہ کمنٹری باکس چ پجیا، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ ساڈے میاں ظفر اقبال صاحب پنجاب پولیس، میاں عدنان اور چوہدری حاجی آصف نمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب ساڈے سٹیج دی زینت بندے ہوئے۔ جی پارس ویر، کبڈی وی ہون لگی اے سٹارٹ۔ اک واری فیر برجاں دا میلہ اپنے جوبن تے۔ کبڈی دے وڈے مل میدان دے وچ علی ظفر کمبوہ ورگے نام، دنیا کبڈی دا شہزادہ، ورسٹائل کبڈی کھڈاری۔ کہندے نیں کہ پاور آف کبڈی کہیا گیا منڈے نوں، صدقے، صدقے نوجوان میدان دے وچ۔ اچھا، اک ضروری اعلان سن لیو خالد کھرل جی، ایہہ دوستاں نوں دس دیو کہ 11-11 کھڈاری رہن، کوچ گراؤنڈ چ نہیں آؤنا۔ اگر کسے ٹیم دے حمایتی نے گراؤنڈ چ آ کے پیسے اڈائے، اوہ ٹیم دے خلاف وی آپاں نمبر دینے جو۔ بہت شکریہ، بہت مہربانی، کوآپریٹ کریا جے۔ ساڈے مہمان خصوصی، اج دی پریا دے پردھان، ساڈے اچیچے پروہنے، ایہناں دی محبت دا بہت بہت شکریہ۔ اچیچا طور تے کیتی میاں ظفر اقبال صاحب پنجاب پولیس، میاں عدنان صاحب، حاجی محمد آصف چٹھہ نمبردار، جناب طارق رندھاوا صاحب، سر بہت بہت شکریہ، بہت مہربانی۔ So thanks, love you very very much. اور آپاں لائیو جا رہے آں کبڈی دا عشق، پاکستان دا منیا پرمنیا کبڈی چینل، کبڈی دا عشق اور سپورٹس۔ جناب میاں ظفر الطاف صاحب ساڈے افتتاحی مہمان، اوہناں ولوں 30,000 روپیہ کمیٹی دا اور 30,000 روپیہ کمیٹی دا اور 10,000 حاجی آصف نمبردار صاحب ولوں، 10,000 چوہدری طارق رندھاوا صاحب ولوں اور 10,000 روپیہ میاں عدنان صاحب ولوں اور 20,000 روپیہ ساڈے کمنٹری باکس چ پہنچایا میاں ظفر الطاف صاحب، بہت بہت زیادہ شکریہ میاں ظفر الطاف پنجاب پولیس۔ اور میاں ظفر صاحب ولوں دوواں کیمرہ میناں ولوں اچیچا طور تے 5-5 ہزار روپے دا سنمان۔ کبڈی دا عشق اور سپورٹس، نواں لاہور۔ لاہور۔ دوواں ویراں واسطے 5-5000 روپے دے سنمان نیں اور 20,000 روپیہ میاں ظفر الطاف صاحب ولوں چیچا طور تے بطور کمنٹیٹرز مان اے۔ بہت شکریہ، پنجابی زبان نال محبت کیتی، الویز سرکار میلے نال پیار کیتا اور برج منڈی برج دے اس میلے نال، الویز سرکار کبڈی میلے نال پیار کیتا۔ اور کالو پیکے واسطے چیچا طور تے 5000 روپیہ، کبڈی دے عشق واسطے 5000 روپیہ۔ میدان دے وچ انٹرنیشنل کبڈی کھڈاری علی ظفر کمبوہ، ارسلان وٹو، چاچے خالد وٹو دا پتر، انٹرنیشنل کبڈی کھڈاری، کینیڈا گیا دھوڑاں پٹیاں، نیوزی لینڈ گیا جھنڈے گڈے، انگلینڈ گیا نوجوان وٹوآں دا پت۔ اودھرلے بنے کاشی وٹو بلے بلے کراؤن واسطے تیار بر تیار کہ پھب گیا کوڈی دا میدان مترو، ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ پڑ وچ آؤن جدوں شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے بئی، دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ اور میاں ظفر الطاف صاحب، بہت شکریہ۔ چوہدری آصف چٹھہ نمبردار صاحب، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ چوہدری طارق رندھاوا صاحب، بہت شکریہ۔ حاجی آصف نمبردار صاحب ولوں کمیٹی باکس انعام دیا، محبت دا شکریہ۔ اور چھاڑا رحمانی، پروفیسر شناور صاحب، شانی بھٹی تے اصغر اچھو، ایہناں واسطے وی جناب عزت مآب ذی وقار میاں ظفر الطاف پنجاب پولیس ولوں انعام 10,000 روپیہ۔ آ کے یار، اک واری قسم لگے، جیہڑا بندہ گراؤنڈ چ آ نا، قسم لگے تاڑی نہ مارے میاں ظفر الطاف صاحب واسطے۔ آ کے سانوں دسنا نہیں پیندا، اسی کون ہوندے آں۔ گراؤنڈ چ انٹری ہوئی اے، 20,000 روپیہ کمیٹری باکس چ اور چینل والیاں واسطے اور ریفریاں واسطے، سب واسطے انعاماں دی بارش۔ میاں ظفر الطاف پنجاب پولیس اور چوہدری حاجی آصف بل نمبردار ہوناں ولوں وی نوٹاں دی بارش۔ لو جی، پہلا میچ، ملک صاحب گل کرو تاں میچ دی ذرا۔ جی، پہلی کبڈی کون پائے گا؟ اک بنے صدر والا، دوجے بنے 102 رے بڈھا چک، حاجی ریاض میانہ، دنیائے کبڈی دا سلطان، دنیائے کبڈی دی پچھان، دنیائے کبڈی دا کنگ۔ اج میدان دی بنیا رونق۔ حاجی ریاض میانہ صاحب، اک واری فیر جی آیاں نوں، خوش آمدید۔ کہ جنی کھیڈ کبڈی توں کھیڈ چھڈی، میں تے اک اک پھل گلاب تیرا، تیری کھیڈ بہادری ویکھ کے ای عاشق ہویا سی پورا پنجاب تیرا، عاشق ہویا سی پورا پنجاب تیرا۔ اودھرلے بنے مقابلہ بالکل تیار بر تیار۔ کنڈیاں دے سنگ لگے جو پھسن، میاں ظفر الطاف صاحب، پٹاکے لگے جو پین، کبڈی دا ہن لگا آغاز۔ جی پارس ویر۔ ہاں جی، اج دے پردھان چوہدری فقیر ناصر صاحب، چوہدری رحیم ناصر انجینئر اور چوہدری نوید ناصر ہوناں ولوں وی بلے بلے ہوئی پئی اے۔ لو جی، پہلی ریڈ وی منڈا ملکاں دا، ملک منظور عالم کبڈی کلب ولوں انس ملک۔ تاڑی مار دے ذرا سارے رل کے، انس ملک دا بولیا اے دھاوا ایس سمیں میدان دے وچ۔ صدر والے دے چار سٹاپر وچالیوں ماریا ٹچ اور ملک انس دیکھ ذرا پوائنٹ the کردا ہویا وادھا۔ حاجی آصف بل نمبردار جی، محبتاں چوہدری طارق رندھاوا صاحب دیاں، ظفر الطاف پنجاب پولیس، میاں پلیز۔ میاں ظہیر صاحب، جناب میاں ظفر الطاف صاحب دے بھائی میاں ظہیر صاحب وی ساڈے سٹیج دی زینت اے، اور میاں سہیل، میاں ظہیر آف USA، USA والے ساڈے ببر شیر پروموٹر میاں ظہیر صاحب، ملک مصعب۔ کبڈی پاؤندا پیا ملک مصعب سکندر۔ اک واری فیر اوہ جاندا ای شوکدا، گڑ کھاندا گنے چوپدا۔ اک واری ذرا تاڑیاں ماریو، کبڈی اچی کریے رل مل کے پنجابیو۔ الویز سرکار دا میلہ، 55 برج دا روایتی میلہ۔ کبڈی پاؤن واسطے منڈا وٹوآں دا پت، اک واری فیر کیتا رب سچے نوں یاد۔ ٹر پیا، استاد صفدر نے تھاپڑا ماریا، استاد پگے نے ماریا تھاپڑا منڈے نوں۔ صدر والا پنڈ، چل بھئی نوجوانا، پتھراں چوں موتی رولدا، توں جد وی بولی بولدا، کہنا توں میرے دیس دا، جھومر توں کھیڈ اس دا۔ ارسلان وٹو، ملک ابو ثمامہ پر نمبر ارسلان وٹو دا، وٹو دا۔ کبڈی پاؤن واسطے انصر ڈوگر۔ چل وی انصر ڈوگر، دھرتی ماں نوں ہتھ لا کے لانگ وچ رب نوں دھیاؤندا ہویا کہ ہر پڑ چ پنجاب دے جوان جتدے، ہووے کنا وی کوئی تگڑا احسان جتدے، ساری دنیا نوں کر کے حیران جتدے، سوہنے لگدے جد کبڈی دا میدان جتدے۔ کبڈی دا میدان سجیا ہویا پورا، 55 برج دی دھرتی تے اج فخر جہان حاجی ریاض حسین میانہ صاحب پجے ہوئے آ۔ حاجی بوٹا کھرل صاحب، آصف چٹھہ نمبردار، چوہدری علی سفیان چٹھہ صاحب، ممتاز گجر۔ گجر صاحب، قاضی خالد کھرل اور فیضان کھرل ہوراں دے سدے تے اج سب چوٹی دیاں چدھراواں، ملک ہنس دا دھاوا میدان دے وچ۔ آ گیا ملک ہنس اک واری فیر، چڑھدی کلا دا منڈا۔ حاجی ریاض میانہ صاحب، سوراں جمدیاں دے منہ ترکھے ہوندے آ۔ نکلے علی ظفر کمبوہ، پروفیسر شناور صاحب دا اشارہ، نو ایسے تو بالکل بھی نہیں چلے گا۔ صدقے نمبر ریڈر دا، چودھری شاہنواز چٹھہ مسقط توں میرا ویرا نال نال کبڈی پاؤندا پیا گبھرو کاشی کھرل، کاشی کھرل، او ویکھنا پینا زور، ملک ابو ثمامہ، کاشی ابو ثمامہ، کاشی کھرل، صدر والا، صدر والا نمبر کھرل دا۔ 61 چک دا ملا پور، 61 چک دا ملا پور، دونے ٹیماں ویرے سانوں گراؤنڈ چ چاہیدیاں آ 3-4 منٹ دے وچ۔ جی، 61 چک دا ملا پور، دونے ٹیماں 2-3 منٹ دے وچ گراؤنڈ چ آ جاؤ۔ زبیر کھرل، تیرے پنڈ چ اج بلے بلے ہو گئی ویرا۔ مصعب دا دھاوا، ماریا ٹچ، مصعب سکندر ملک پوائنٹ the کردا ہویا بندا ہے سنے اپنی کلب ملک منظور عالم کبڈی کلب، 102 روپے بڈھے چک دے کھاتے۔ ارسلان بٹو آ گیا، نیوزی لینڈ چ بیسٹ ہون والا، کینیڈا چ بیسٹ ہون والا اور دھن دھن کراؤنے والا خالد بٹو دا پت ارسلان بٹو، جیمز بانڈ آکھیا جاندا کبڈی جگت دے وچ۔ بانہہ کھلار کے بولیا دھاوا اور ساڈا ٹھٹھ لیندا ہویا ساڈا بھائی میاں ظفر الطاف صاحب، میاں ظہیر USA والے، حاجی آصف بل صاحب، چودھری چارغ رندھاوا صاحب۔ دیکھو ذرا پریس، دیکھو پریس، اور ملک نے لگنے دی کوشش کیتی، پوائنٹ ہو گیا ارسلان بٹو دا۔ جناب میاں سہیل صاحب، ساڈے وائس چیئرمین، SUC دی پگ، جس لیندے ہوئے کبڈی دا۔ جی کبڈی پاؤن واسطے سرداراں دا پت، ڈولے تے سکھاں دی دویتڑی، ناں منڈے دا انصر ڈوگر۔ میاں ظفر الطاف صاحب دیکھیو، سٹائلش کمبوہ، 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 ککڑ کاک کمبوہ، قبیلے پالدے کمبوہاں دا پت۔ ایس ٹائم ویکھنا پئے گا، گٹ، گٹا، قینچی، صدقے، صدقے۔ جتنا، جتنا نہ بھجنا، جان چھڈا کے بہت اوکھا۔ نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے۔ کیہدے بلے دا کی مجال اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ علی ظفر ادھر آ، ایتھے کنڈیاں مچھاں والا شیر بیٹھا ای۔ چودھری علی سفیان چٹھہ صاحب، میاں عمران لیاقت رنگل نگر، انہاں کول آ کے اپنے انعام لے لا۔ علی ظفر کمبوہ، فخر ایس دھرتی دا، لہندے پنجاب دی دھرتی مان کردی رہے گی۔ ڈاکٹر علی حسنین صاحب، الائیڈ ہاسپٹل۔ آ ڈاکٹر صاحب دے پیسے وی جانے آ۔ آ ڈاکٹر صاحب دے پیسے وی پھڑیو جی۔ آ وی پیسے اگے پہنچایو۔ ڈاکٹر علی حسین، الائیڈ ہاسپٹل فیصل آباد، چودھری فیضان خان صاحب، محبتاں، چاہتاں، میاں عمران لیاقت رنگل نگر والے، پریتاں سانجھیاں کردے ہوئے۔ تگڑا میچ ہو گیا سٹارٹ اور میاں ظفر الطاف پنجاب پولیس، میاں ظہیر USA والے، حاجی آصف پال نمبردار صاحب، چودھری طارق رندھاوا صاحب، پریتاں سانجھیاں کردے ہوئے۔ زندہ باد جی۔ اور میرا بھائی علی سفیان چٹھہ، نوجواناں تے انعامات دیاں بارشاں، میاں عمران لیاقت ولوں انعام ودھدے پئے نیں۔ کبڈی پاؤندا پیا منڈا میدان چ، ملکاں دا پت اک واری فیر انس ملک، او لگا ٹچ، ریفری نا، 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 جھوٹا ہی کھہ گئے او۔ کلیاں ویکھ کے تے ہن دو دو پے گئے او۔ نا بھئی نا، نمبر ملک انس دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے کاشی وٹو اک واری فیر، صدر والے والا وٹو ٹر پیا۔ میاں ظفر الطاف، میاں ظہیر الطاف USA، میاں ظہیر الطاف USA، میاں ظفر الطاف پنجاب پولیس ہے۔ ایہہ خاندانی بندے جیہڑے ہوندے آ، پتہ نہیں لگدا ویرے، دسنا نہیں پیندا۔ آپ اپنا تعارف ہوا بہاردی ہوندی ہے۔ یا میاں ظہیر الطاف USA، میاں ظفر الطاف پنجاب پولیس، حاجی آصف پال نمبردار جی، جناب چودھری طارق رندھاوا صاحب اور ساڈی اپنی UC دے وائس چیئرمین میاں سہیل صاحب جی ساڈے سٹیج نوں رونق بخشی بیٹھے آ۔ جناب چودھری طارق رندھاوا صاحب اور چودھری علی سفیان چٹھہ صاحب، چاچا صدیق چٹھہ، چودھری علی حسنین، ڈاکٹر علی صاحب جی، بہت زیادہ تہاڈا وی شکریہ۔ جی، میاں ظہیر الطاف صاحب USA توں ساڈے متر آئے نیں، پر پنجاب تے پنجاب ہی آ بھائی ظفر صاحب، پنڈ تے چیتے آؤندے نیں، مٹی ایتھوں دل کتھے بھلدی، امریکہ وچ چل جائیے۔ کہ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہ بھلے، وٹاں، بنے، نہر دا کنڈھا، اج تک پنڈ دے موڑ نہ بھلے، تے جموں تے امرود نہیں بھلے، نہ ہی امب لسوڑے بھلے، نہ اوہ بھلڑ پنجیری بھلی، نہ پنیاں نہ پوڑے بھلے۔ میاں ظہیر صاحب، اک گنیاں دی روہ نہیں بھلی، لسیاں دے اوہ کول نہیں بھلے، سنگھنے ددھ دی کھیر نہیں بھلی، گڑ دے مٹھے چول نہیں بھلے۔ کبڈی ملک مصعب سکندر دی، اک واری فیر علی ظفر کمبوہ نوں ویہردا پیا۔ جاپھی چار، چارے تیار بر تیار، صدر والا، دوجے بنے بڈھا چک، کبڈی، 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 زور، دھکا، ویکھنا پینا اک واری فیر سٹائلش کمبوہ، ملک مصعب سکندر، کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا۔ میاں ظہیر الطاف صاحب، میاں ظفر الطاف صاحب، کبڈی دا لطف لیا جے۔ کوڈی کوڈی ہو گئی آ۔ عزیز سرکار، 55 برجاں دا میلہ کبڈی پاؤن واسطے وٹوآں دا پت اک واری فیر سدھروالے والا وٹو، انٹرنیشنل کبڈی کھڈاری، دنیا دا چہیتا کھڈاری وٹو کردا پیا اے کنے کمال وٹو۔ گبھرو بنے اے اج بے مثال وٹو، مان بن کے اج پنجاں پانیاں دا وچ پنڈ دے پاؤندا دھمال وٹو، وٹو، وٹو۔ ملک ابو ثمامہ وٹو، ملک ابو ثمامہ، چرچے خالد وٹو دا پتر نمبر سدھروالے دا۔ ارسلان وٹو پوائنٹ the وادھا کردا ہویا ایسے میدان دے وچ۔ سردار انصر ڈوگر، سردار غلام مصطفیٰ ڈوگر دا شیر پت اے، جنڈیالے دی دھرتی، چودھری اشرف ڈوگر دی۔ اوہ دیکھو ذرا، ٹکر ہو گئی ایسے، پکڑ بنا لئی اے پروفیسر شراور صاحب، ٹوالے والا سوہی جٹ اے۔ آہ دیکھ ذرا، چیک کریں ذرا، چیک کرنا اے بھائی۔ آہ دیکھ، سردار انصر ڈوگر پوائنٹ the کر گیا وادھا۔ سردار انصر ڈوگر آ جا، چودھری علی سفیان چٹھہ صاحب کول اپنا انعام لے جا۔ فیصل وٹو انٹرنیشنل کبڈی کھڈاری، تاڑیاں مار دیو ذرا۔ آ گیا شیر، آ گیا شیر میدان دے وچ، بھونکدا ہویا، بھباں ماردا ہویا شیر۔ علی سفیان چٹھہ صاحب دیکھنا ذرا، فیصل وٹو پوائنٹ the کردا وادھا۔ میاں ظہیر الطاف صاحب USA، میاں ظفر الطاف صاحب پنجاب پولیس اے جناب، ٹھٹھ لیندے ہوئے۔ ایس ویلے تگڑی کبڈی چل رہی، 55 برج دی دھرتی تے بلے بلے والا ماحول چلدی۔ ملک انس آ گیا میدان دے وچ، ملک انس۔ چل پئے ملک انس اور ٹچ ماریا، پچھاں ہٹیا، نمبر دا اضافہ کر گیا۔ اور پرنس آف پاکستان بابر گجر نوں وی ٹربیوٹ تے سلام پیش کردے آں کہ اس علاقے چ کبڈی دی پنیری ایداں دی لائی آ کہ دنیا دے سٹار کبڈی کھڈاری سانگلہ ہل، شاہ کوٹ، ننکانہ صاحب دی سرزمین تے پیدا ہوئے۔ او ماریا لا کے، پیچھے ہٹو، کیا کرتے، اتنا میرے قریب نہ ہو، آپ کو کیوں سمجھ نہیں آ رہی؟ میرا گاؤں بالکل قریب ہے۔ چل وی نمبر وٹو دا، نمبر وٹو دا۔ سجی کنی کھڑیا بلال گل دی فخر، بلال گل دی جان اے، شبے تھیاڑے دا مان اے، علی ظفر کمبوہ، علی ظفر کمبوہ، اور شبے تھیاڑے دا شیر دے رہیا، بلال گل دا یار، بلال گل دا فخر۔ پر پوائنٹ کہندے ریڈر دا ہو گیا۔ ڈاکٹر علی حسین صاحب، الائیڈ ہاسپٹل، جناب اوہناں ولوں 2000 روپیہ کمنٹری باکس پجیا۔ ڈاکٹر صاحب، محبتاں دا شکریہ۔ اور تہاڈی کمائی تاں ہے وی خون دی اے، اصل خون دی۔ ڈاکٹر علی حسین صاحب، الائیڈ ہاسپٹل، 2000 روپیہ کمنٹری باکس چ، محبتاں دا شکریہ۔ چودھری اشرف سندھو پلیراں والے، سندھو صاحب، بہت زیادہ شکریہ۔ غلام مرتضیٰ وٹو صاحب، محبتاں دا شکریہ۔ لو جی، ساڈے اج دے پردھان بن کے بیٹھے ہوئے سٹیج دی زینت، میاں ظفر الطاف پنجاب پولیس، میاں ظہیر الطاف USA، حاجی آصف بل نمبردار صاحب، چودھری طارق رندھاوا صاحب، ارسلان وٹو۔ آ گیا منڈا چیمپئن، دیشاں ودیشاں جا کے پنجابیاں دے جھنڈے گڈے اور اپنے پنڈ صدر والے دا نام اچا کیتا خالد وٹو دے پت نے۔ ٹکر ہو گئی ایس ویلے، دیکھ ذرا، تگڑی آ، ٹکر تگڑی آ۔ چل وی وٹو، آئے ہائے، تاڑی مارو جنہوں وٹو دی کھیڈ پسند اے۔ جی، او وٹو اج وٹو تے اوہی گل کوکے جڑی جان ڈیا۔ اج وٹو تے میلہ بنی جان ڈیا۔ اور ڈاکٹر علی حسین صاحب ساڈے بھائی نیں اور بہت بہت تھینکس آ کہ ایہو جیہے لوک وی کبڈی نال محبت کردے نیں، پنجابی تے ہے۔ ڈاکٹر علی حسین صاحب ولوں اچیچا طور تے 2000 روپے دا مان اے۔ کبڈی ملک اک واری فیر میدان دے وچ، انس ملک کوڈی کوڈی لاپتا پیا۔ اودھرلے بنے کنی جا ویکھنا پینا، ایہہ منڈے دی کوشش ویکھنی پینی آ۔ او بھجدے پئے، پریس نمبر ابو ثمامہ دا، نمبر اک واری فیر ملک انس دے کھاتے نمبر۔ اگلیاں میچ دیاں دوویں ٹیماں ریڈی ہو۔ آکاش چک اور ملا پور۔ آکاش چک اور ملا پور دیاں ٹیماں گراؤنڈ تے آ جان۔ بہت شکریہ فیصل وٹو۔ میں اگے گل کردا پیا سی، پرنس آف پاکستان بابر گجر دیاں محنتاں، اس علاقے چ پنیر لائی، کبڈی دا بی لایا اور دنیا دے کبڈی دے سٹار کبڈی کھڈاری کیتے پیدا۔ کبڈی پاؤن واسطے انصر ڈوگر اک واری فیر میدان دے وچ، اک کنی تے علی ظفر کمبوہ، رائل سٹنگ والا چیتا، چھبا تھیاڑا والا چیتا، اور لک تے باہواں چڑھاتیاں۔ بلال گل، ویکھ لے منڈے دا جپھا، جپھا لگا، جپھا تے تیرے وچ شور ہویا پئی وچ میدان دہائی یارو۔ علی ظفر آکھے نمبر نہیں میں جان دینا، زور لا لوے بھاویں ساہی یارو۔ نمبر علی ظفر کمبوہ دا۔ علی ظفر کمبوہ نے ایس سال کینیڈا دے وچ چھبا تھیاڑا جی ولوں، رائل USA ولوں بلال گل دا، اپنے بھائی جابر دا مان ودھایا۔ بلال گل ایس ویلے وی ٹھٹھ لے رہیا، لائیو میچ ویکھ رہیا۔ کہندا سی علی ظفر کمبوہ دے جپھیاں دا سواد لینا اے۔ کاشی وٹو، آہ دیکھ انٹرنیشنل کبڈی کھڈاری کاشی وٹو اور اس ویلے اچھو دا اشارہ کہ پوائنٹ ایس ویلے ریڈر دے۔ اکاش چک تھا ملاں پور، 61 چک تھا ملاں پور، دونے کلب آ جاؤ۔ مصعب آ گیا، کہندا اے تکھیاں سولاں جمدیاں نیں، ایہہ شکلاں ساریاں کمدیاں نیں۔ سن کوڈی والیا چوپڑا اوئے، سانوں لوڑاں تیرے دم دیاں نیں۔ ایہہ تکھیاں سولاں جمدیاں۔ دیکھ ذرا منڈے نے پٹھی جیہی پائی اے، پکڑ بنائی اے۔ مصعب سکندر ملک اے، پوائنٹ دا کردا ہویا وادھا ایس ویلے اپنے کلب دی خاطر۔ سوہنا پوائنٹ جوڑیا فیصل بھٹو انٹرنیشنل کھڈاری۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ، ٹکر ہو گئی اے۔ چودھری اللہ دتہ بھٹو دا شیر فیصل بھٹو۔ دیکھ چکا کشنر کپ چ کینیڈا سال دھن دھن کرا کے آیا منڈا۔ بلے بلے کرائی فیصل بھٹو نوں مالک ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ ایسی پوائنٹ جیہڑا ہے لیڈر دے کھاتے جڑدا ہویا۔ نوٹاں دی بارش والا اج میاں ظفر الطاف پنجاب پولیس، میاں ظہیر الطاف یو ایس اے اور حاجی آصف چودھری، حاجی آصف بل نمبردار چودھری طارق رندھاوے ہوناں نے آؤندے نوٹاں دی کرتی بارش، گھر تے جھنڈے گڈدے آ۔ آہ دیکھ ذرا کاشی بھٹو تے چل تاں مورھے ہویا ملکاں دا پت۔ دیکھ ذرا سانھاں دے ڈھیڑ، پیندے پٹاکے، پھسے ہوئے سنگھ۔ آہ دیکھ ذرا، ایہنوں کہندے پٹاکے، پٹاکے، پٹاکے۔ کاشی بھٹو سٹیج تے آ، کاشی بھٹو سٹیج تے آ یار۔ نہ بھئی نہ، cool down please, cool down. Okay ببر شیرو، نہیں ایڈے جذباتی نہیں ہوئی دا۔ کاشی بھٹو سٹیج تے آ، چودھری علی سفیان چٹھہ صاحب، اوہناں کول آ کے اپنا انعام لے۔ کاشی بھٹو، ایتھے پت قدردان بیٹھے ہوئے، اینے کو تاں پٹاکے پیندے آ۔ کہندا نا، چھڈ دے چھوٹیا ویرا کرنی ریس شرابیاں دی، آ پیندے دیکھ پٹاکے کوڈی کھیڈ پنجابیاں دی۔ چاچا صدیق چٹھہ، آہ نوٹاں دی، چاچا صدیق چٹھہ ایم سی بی توں سدھا ہی آیا اج۔ آ بھائی جی، چاچا صدیق چٹھے کولوں، چودھری علی سفیان چٹھے کولوں اپنے انعام وصول کر لو۔ چل بھئی۔ ملک صاحب نوں چاہیدے۔ بہت سوہنا ماحول بنیا ہویا 55 برج دی دھرتی تے، اور ایتھے دیاں پگاں چدراواں نوں سرخ سلام ہے، جنہاں نے پلے خرچ کے، جیب خرچ کے سرا کرایا ہویا میرے ایسے جناب ساڈے بہت ہی ستکار یوگ، مان یوگ میاں ظفر الطاف پنجاب پولیس، میاں ظہیر الطاف یو ایس اے، حاجی آصف بل نمبردار چودھری طارق رندھاوا صاحب اور ساڈے اپنے وائس چیئرمین میاں سہیل صاحب، چاچا صدیق چٹھہ، چودھری لطیف چٹھہ، ڈاکٹر علی حسین صاحب چس لینا۔ آ گیا مصعب سکندر ملک ہے اور سجی کنی چھبے تھیانے دا شیر کھڑا ہے، بلال گل دا مان ہے۔ پاکستان ہووے، کینیڈا ہووے، نیوزی لینڈ ہووے، بلال گل مان کردا بابا ہو کے علی ظفر کمبوہ دے جپھیاں تے، ایہدا اک اک جپھا جیہڑا ویرے 1.25 لکھ والا ہوندا۔ فیصل بھٹو، چودھری اللہ دے بھٹو دا شیر۔ آ دے ذرا، گوانڈھی پنڈ آ تہاڈا۔ لے بھئی قسم لگے سارے فیصل دی، تاڑیاں مارو اک واری سارے رل کے۔ کیونکہ کہندے نا، بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نہیں ہوندے فنکار جگ تے۔ ساڈا لکھ ہے سلام اوہناں ماپیاں تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ کیونکہ برلی جنم شہید نوں دیندی، برلی جمل کھاری، برلی برلی ماں ہے جمدی کوڈی دا کوئی کھڈاری۔ ایہہ برلیاں برلیاں ماواں دے ککھاں چوں جمدے آ، ایہہ انملے ہیرے۔ اج ساڈے اج فخر جہان حاجی ریاض حسین میانا صاحب، میانا صاحب، تسی آ گئے، میلے سج گئے نیں۔ تے ساڈے نین پیاسے رج گئے نیں۔ حاجی بوٹا کھرل جی، دیکھیو کبڈی۔ ارسلان بھٹو اک واری فیر ریڈ تے۔ کوڈی، کوڈی، ہائے، ڈردے نہیں ہوندے جنہاں دنیا ڈراؤنی آ۔ راتاں نوں نہیں سوندے جنہاں دنے اگ لاؤنی آ۔ اگاں لاؤن ڈیا میدان چ منڈا ارسلان بھٹو۔ کبڈی پاؤن واسطے سرداراں دا پت میدان چ چودھری میاں ظفر الطاف صاحب، لطف دیو کبڈی دا۔ او ماردا پیا چھالاں، گٹے تے گیا، جی لو جاپھیا، تیری لگن توں قربان جائیے۔ بلے زور، کھچاں، دھکے پر پھس گئی جان، جان پر او چھڈا کے لے گیا گٹا۔ انصر بھٹو، انصر بھٹو۔ انصر۔ جناب، اک منٹ بھائی جی، جنہوں کبڈی دا چس آؤن ڈیا نا، اوہنوں اپنی امی دی قسم لگے، تاڑیاں مارو 55 برجاں واسطے۔ جی او 55 برجاں والیو، ایہہ نیتاں نوں بھاگ ہوندے آ۔ کہندے نا، دلوں دل نیتوں صاف ہوئیے، رب سارے راہ کھولدا۔ ماپیاں دی سیس ہووے، فیر نہیں بندہ ڈولدا۔ تاں کل کل بولنے نا، جھوٹھ سچ بندا نہیں۔ گلاں نالوں وارث تہاڈا کم اچا بولدا۔ ایہہ 55 برجاں والیاں دا کم بول رہیا۔ نیتوں صاف ہے آصف چٹھہ نمبردار ہے، نیتوں صاف ہے حاجی بوٹا کھرل ہے، نیتوں صاف ہے چودھری علی سفیان چٹھہ صاحب، نیتوں صاف ہے چودھری ممتاز گجر، نیتوں صاف ہے کاشی کھرل ہے، خالد کھرل ہے اور فضاد کھرل ہے۔ ایہہ نیتاں دے بھاگ، ایڈی تگڑی کبڈی چل رہی ہے۔ جی، کبڈی پاؤن واسطے فیصل بھٹو اک واری فیر میدان دے وچوں ماریا ٹچ اور بڑے بہترین طریقے نال انرجی ضائع کیتے بغیر 1 نمبر دا وادھا کر گیا۔ حاجی ریاض میانا صاحب سمجھدے نیں کہ ریڈر انرجی وی نہ ضائع کرے تے پوائنٹ we لائے، اوہنوں سیانا بندہ گنیا جاندا اے۔ اگلے میچ واسطے آکاش اور ملا پور دیاں ٹیماں گراؤنڈ چ آ جان۔ ذرا پوائنٹ دسیا جے، آپاں پوائنٹ شیئر کر دئیے۔ نمبر دس دے جیو میرا شہزاد۔ ساڈا بھائی جیہڑا سیگا تعلیمی تے آیا ہوندا جیویں، ایہدے کول پچھنے آں نمبر۔ نمبر دسدے آں۔ میاں ظفر الطاف صاحب، اک واری فیر شکریہ ادا کراں گے۔ چوہدری طارق رندھاوا صاحب، میاں ظہیر صاحب، سر بہت بہت شکریہ۔ ڈاکٹر علی حسنین صاحب، بہت شکریہ۔ 21 نمبر صدر والا۔ لو جی، 19 نمبر نے 102 ریٹ بڈھا چک۔ ملک صاحب، 19.5۔ 19.5 نمبر بڈھا چک اور 21 نمبر نے صدر والے دے، 1.5 نمبر دا فرق اے، پر وتھ تے حاجی بوٹا صاحب وتھ ای ہوندی اے نا۔ جناب، ساڈے بہت سوہنے مہمان، کل وی سانوں پورا پیار، میاں محفوظ صاحب، فوڈ ٹرانسپورٹ کمپنی والے، اور میاں شہباز صاحب، اچیچے طور تے بہت زیادہ شکریہ۔ جناب، پہلا میچ اے، ادھرلیاں ٹیماں دے وچکار چک دا ملا پور۔ خالد صاحب، پہلے میچ دا ای ٹھاٹھا آ گیا پورا، سواد آ گیا کبڈی دا۔ کہندا نا، سجدی ہے پڑ وچکار کبڈی، تولدی جواناں دے ہے بھار کبڈی، دلاں چ ودھاؤندی ہے پیار کبڈی، ساڈے سارے کھیڈدے نیں یار کبڈی، ساڈے سارے کھیڈدے نیں یار کبڈی۔ میاں ظفر الطاف پنجاب پولیس، میاں ظہیر الطاف یو ایس اے، حاجی آصف بل نمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، میاں سہیل صاحب وائس چیئرمین، میاں احسان صاحب، بہت بہت محبتاں دا شکریہ سارے میاں فیملی دا۔ اور اپنے ہون دا ثبوت کہ سانوں دسنا نہیں پیندا اسیں کون ہونے آں۔ چل بئی، منڈا آ گیا میدان دے وچ ایس ویلے۔ او بھائی، او سپیکر۔ جا ساڈے سپیکر نہ چھیڑو، ہلکا جیہا تہانوں مانیٹر کری جاوے سانوں۔ بہت شکریہ، زندہ باد جی۔ پہلے مقابلے وچ میاں ظفر الطاف صاحب، 1.5 نمبر دا فرق اے۔ علی سلیان چٹھہ جی، بھائی آصف چٹھہ جی، 1.5 نمبر the width اے۔ بہرکیف ہار جت نصیباں دی، ویکھو کون جائے گا جت کے۔ کبڈی پاؤندا پیا فیصل پٹو، پٹو، پٹو دھوڑا پٹدا پیا منڈا، انٹرنیشنل کبڈی کھڈاری، نمبر دا کر گیا وادھا۔ ادھروں کبڈی پاؤن واسطے ٹر پیا اک واری فیر ملک انس۔ ملک انس اگلی ریڈ واسطے تیار بر تیار۔ آصف ساؤنڈ سسٹم۔ بھائی اوئے، سواد آؤندا تیرے ساؤنڈ تے بولنے دا۔ کل وی پورا ٹھاٹھا آیا میرے بھائی کولوں۔ اپنے ویاہ شادی تے، محفل میلاد تے، جتھے وی تہانوں لوڑ ہووے، آصف ساؤنڈ سسٹم والے میرے ویر نال رابطہ کریو۔ ودھیا ساؤنڈ چل رہیا اے نا۔ بھائی جی، پہلا میچ پورے پٹاکے۔ وکاس چک دا ملا پور، ڈاکٹر علی حسین صاحب اپنا الائیڈ ہاسپٹل توں اچیچے طور تے پجے ہوئے آ۔ چل بئی ارسلان پٹو، کہ پاڑے ٹپ کے بجلی دے وانگ جاویں، صدقے جاواں میں تیری رفتار اتے، جا کے جاپھیاں نال توں جھپ لاویں، شیر جھپدا جیویں شکار اتے۔ جھپیا ہویا شیر، پورے چار 12 سنگے آ، کیہڑا اگے ہو کے سنگ پھساؤندا، لگنا پتہ۔ چل بئی ملکو، پتہ لگنا۔ 4 ملک، ملک منظور کبڈی کلب، 102 رے بڈھا چک، اور صدر والے دا بٹو، چوہدری خالد بٹو دا شیر، جیہڑا کینیڈا چ بیسٹ، نیوزی لینڈ چ بیسٹ ہون والا، پوری دنیا چ جھنڈے گڈن والا منڈا۔ دوئے پاسے مصعب سلطان، ملک مصعب سلطان۔ چل پئے ملک مصعب سلطان۔ ادھرلے بنے سٹائلش کمبوج نکلیا باہر، سربجیت سنگھ سپا تہاڑا، بلال گل وی منڈے دی کھیڈ تے پورا رشک کردے نیں، پورا مان کردے نیں۔ اور رائل کنگ ولوں اج نوجوان نمائندگی کردا پیا، صدر والے دی کبڈی پاؤندا پیا کاشی وٹو، وٹواں دا پت ٹر پیا اک واری فیر کبڈی دے بارے تے گرو منڈے دا یاسر چیمہ۔ چل پئے منڈیا، پا دے کوڈی، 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 کوڈی کردا پیا۔ ادھرلے بنے ملک ابو ثمامہ اور ٹرائی کر گیا ثمامہ، ثمامہ، پر کاشی وٹو کہندا نہیں، جتاں گا میں ای، جت کے ای جانا، میں جانا نہیں اوہ ہار کے۔ ٹپو اج جاپھیاں نوں کاشی چھالاں مار کے۔ کبڈی پاؤن واسطے سردار انصر ڈوگر، کیتا رب سچے نوں یاد، ٹر پیا کہ رب نوں دھیا کے، تھوڑا من نوں جھکا کے، کوڈی کوڈی کہندا، مارے پٹاں اتے تھاپیاں، تھاپیاں ماردا پیا منڈا اس ٹائم میدان دے وچ۔ صدقے، او ویکھنا پینا، او ماری جدوں چھال، لگ کے زور پٹاں دا بابا وکاس چٹھہ کوششاں کردا پیا لیکن پوائنٹ ہو گیا انصر ڈوگر دا، انصر ڈوگر دا۔ وکاس چک دا ملا پور، دونے آ جاؤ۔ چوہدری افضال طاہر دوکھڑ صاحب، ویلکم میرا شہزادہ، چھوٹا بھائی افضال طاہر دوکھڑ، ساڈے کبڈی دی جان، کبڈی دی شان اے۔ فیصل وٹو نے پوائنٹ the کر لیا وادھا ایس سمیں۔ اور بھائی امتیاز، میرے بھائی امتیاز بٹو ولوں علی ظفر کمبوہ دے جنے جپھے، اونی واری 2-2 ہزار روپیہ امتیاز بٹو بھرا ولوں۔ کمنٹری باکس چ 1000 روپے دا مان آیا۔ امتیاز بٹو ویر کہندا جنے جپھے اونی واری 2-2 ہزار روپیہ۔ وکاس چک دا ملا پور آ جاؤ وی اگلے میچ واسطے۔ وکاس چک دا ملا پور، دونے ٹیماں ویرے گراؤنڈ چ چھیتی پجن تاں جے آپاں اتلا میچ جیہڑا اوہ کروائیے۔ اس توں بعد دو سیمی فائنل ہونے آ، فائنل ہونا۔ سو بینتی آ ویرے، بھائی بن کے چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ جناب میاں ظفر الطاف صاحب پنجاب پولیس، میاں ظہیر الطاف یو ایس اے، حاجی آصف پال نمبردار صاحب، چوہدری طارق رضا صاحب، میاں سہیل وائس چیئرمین صاحب۔ ٹھٹھ لیو ذرا، آ گیا خالد بٹو دا شیر۔ دیکھ ذرا، اڑ جو اڑ جو کردی جوانی، کلیلاں کلولاں کردا ہویا سریر، 11 کے وی the current جسے چ، اڈدی ہوئی دھوڑ، چلدا ہویا کھورو، ٹکر ہو گئی ارسلان بٹو دے نال۔ ابو ثمامہ دی پر پوائنٹ ہے۔ پروفیسر شناور صاحب کہندے آ پوائنٹ ایس ویلے ارسلان بٹو جوڑدا ہویا۔ ملک مصعب سکندر اگلے دھاوے لئی، چھولے چھولے پاپا ہویا میدان دے وچ، 55 برج دے وچ البیر سرکار کبڈی کپ۔ دھن دھن ہونی وی اج سرا ہونا۔ پوائنٹ جی ایس ویلے چکیا مصعب سکندر ملک دے کھاتے۔ چل وی کاشی بٹو، انٹرنیشنل کبڈی کھڈاری کاشی بٹو۔ چل پئے بٹوا، پا دے کبڈی، کر دے حملہ، اٹیک کردا پیا بٹو۔ اک واری فیر ملک ابو ثمامہ جاندے کوشش کیتی گٹ پھڑن دی، چمبڑ گیا، لیکن نہیں، بٹو کہندا جتاں گا میں۔ او مار بھکدا پیا منڈا میدان دے وچ، شیر وانگراں میدان وچ ڈکیا، کدوں نہیں کاشی رکیا۔ نمبر کاشی بٹو دا۔ اک واری فیر سلام پیش کردے آں پرنس آف پاکستان بابر گجر، جنہے سانگلہ ہل مہکانہ صاحب، شاہ کوٹ دے وچ کبڈی دی پنیری گڈی، اج کبڈی دے انٹرنیشنل کبڈی کھڈاری بابر، پرنس آف پاکستان بابر گجر دا تھاپڑا۔ اوتھے سٹائلش کمبو، سربجیت سنگھ سبا دہاڑا، بلال اسلم گل، رائل کنگ، 70 والے دا منڈا، او ٹرائیاں کردا پیا، ٹرائیاں گٹ لو۔ آپ تھوڑا لیٹ ہو گئے تھے بھائی، اب تو نمبر ڈوگر کا، نمبر ڈوگر دا۔ چوہدری آصف چٹھہ، زندہ باد میرا بھائی نمبردار علی حسین چٹھہ جی، کبڈی دا لطف، حاجی بوٹا کھرل جی، ویکھو کبڈی، ویکھو کبڈی، پروفیسر شناور صاحب دا اشارہ، نمبر۔ اج ملک صاحب، اج ساڈے پردھان جنہاں پلہ خرچ کے، جیب خرچ کے اج دے ایونٹ نوں چار چن لائے آ، چوہدری محمد توقیر ناصر صاحب، چوہدری راحیل ناصر، انجینئر سعودی عربیہ، چوہدری نوید ناصر ہوناں ولوں اج وڈا خرچہ، وڈے پل، وڈا میچ تاں وڈے پروموٹر چوہدری محمد توقیر ناصر، چوہدری راحیل ناصر، انجینئر سعودی عربیہ اور چوہدری نوید ناصر صاحب ولوں اج بھائی جی وڈا مان ہے کبڈی نوں اور سچے سچے پنجابی ہونے دا اک ثبوت ہے۔ فخر جہان حاجی ریاض حسین میانہ صاحب، خرم ریاض میانہ صاحب، جناب ست بسم اللہ، دھن بھاگ جی آیاں نوں۔ جناب رانا اشرف صاحب نال تشریف لے کے اچیچے طور تے جناب سواگت کردے آں حاجی بوٹا وکیل کھرل صاحب، چوہدری آصف چٹھہ نمبردار صاحب، چوہدری علی سفیان چٹھہ، ماسٹر ممتاز گجر، جناب کاشی کھرل، خالد کھرل، فیضان کھرل ہوناں ولوں جی آیاں نوں۔ آ گیا میدان دے وچ مصعب سکندر۔ چل پئے ملک مصعب سکندر، او کوشش کیتی، گبھرو 70 والے دا منڈا، چھوٹا کاشی کوشش کردا پیا۔ استاد صفدر، استاد بگا کوچ 70 والے دے، ویہندے پئے نیں، مزہ لیندے پئے نیں، پر نمبر بٹو دا، نمبر ملک مصعب سکندر دا، نمبر ملک مصعب سکندر دا۔ اودھرلے بنے ویہندے پئے آں، ساڈا بھائی نال نال کبڈی پاؤندا پیا اک واری فیر منڈا، بٹواں دا پت، انٹرنیشنل کبڈی کھڈاری، رائل کنگز کبڈی کلب USA دی کیتی منڈے نے نمائندگی۔ بلال اسلم گل نال بھراواں ورگا یارانہ، سربجیت سنگھ سبا دہاڑا مان، ملک ابو ثمامہ، ایدھرلے بنے بٹو، ابو ثمامہ، بٹو، ابو ثمامہ، نمبر ارسلان بٹو دا، نمبر ارسلان بٹو دا۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان چ اک واری فیر انس ملک، 102 ریت بڈھا چک، ملک بنیامین، ملک ذکاء اللہ، اوہدا چھوٹا بھائی، جمدا سٹار منڈا۔ ایس ٹائم گبھرو دی طوطی بولدی پئی آ، ہانیاں دے وچ گبھرو دا وڈا نام، صدقے۔ چل پئے ملک انس۔ ملک انس نے بولتا دھاوا۔ او دیکھ سجی کنی، لالا جابر کمبوہ دا پیرا، بلال گل دا مان ہے، رانے علی شاہ دا مان ہے، رائل کنگ USA شبا تھنا جی دا مان ہے۔ آ پوائنٹ جیہڑا ہے جاہ فین دے کھاتے جڑدا ہویا، 70 والے دے کھاتے پوائنٹ دا ہور وادھا ہویا۔ تگڑی کبڈی، سانھاں دے بھیڑ چل رہے اج۔ 55 برج دی لجاں شرماں والی دھرتی، جتھے چوہدری محمد توقیر ناصر، چوہدری راحیل ناصر انجینئر سعودی عربیہ، چوہدری نوید ناصر ہوناں نے اج لمے خرچے کر کے سرا کرایا ہویا، کوکے جڑے ہوئے آ۔ آ دیکھ کاشی بٹو نے ٹپنے دی کوشش کیتی ہے، پر پوائنٹ جوڑدا ہویا کاشی بٹو۔ 61 چک ملا پور، 61 چک ملا پور، دوویں کلباں چھیتی توں چھیتی فیر گراؤنڈ چ آ جاؤ بھائی بن کے۔ آہ میچ بالکل سرے لگا ہویا، اینڈ تے پجیا ہویا ایہہ میچ، بھائی بن کے چھیتی آ جاؤ یار۔ آہ دیکھ لا میچ ریفری اصغر لچھی دا فیصلہ کہ پوائنٹ ایہہ ریڈر دے کھاتے۔ سردار انصر ڈوگر، 102 ریت بڈھا چک، ملک منظور آلو کبڈی کلب دے کھاتے جڑدا ہویا پوائنٹ۔ چل پئے فیصل بٹو، پا دے شہزادیا کبڈی، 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 دیکھنا پئے گا۔ ملک ابو ثمامہ، فیصل بٹو، وٹو، فیصل وٹو کینیڈا گیا تے دھوڑاں پٹیاں، نیوزی لینڈ انگلینڈ گیا تے نوجوان نے پاک سرزمین دا پرچم کیتا بلند۔ کبڈی پاؤندا پیا منڈا اک واری فیر میدان دے وچ کوڈی، کوڈی لاپدا پیا ملک مصعب سکندر۔ اوہ کوشش کیتی گبھرو نے، ٹریا نال نال ملک مصعب سکندر۔ گھڑی دیاں سوئیاں ٹک ٹک ٹک، 30 سیکنڈاں دا ویلا، لگے گا پتہ۔ نمبر گیا ملک مصعب سکندر دے کھاتے۔ اگلے میچ واسطے کاس چک اور ملا پور دوویں ٹیماں آ جاؤ میدان دے وچ۔ چل پئی کاشی وٹو، پا شہزادیا کبڈی۔ الوید سرکار، 55 برج سانگلہ ہل شاہ کوٹ دی دھرتی۔ کوڈی کوڈی کردا پیا منڈا، ویکھنا پئے گا ملک احمد، ملک ابو ثمامہ، کون کرے گا کوشش، کون کرے گا ٹرائی؟ ابو ثمامہ کھچ تے گیا، پر کاشی کہندا نہیں لبھدے لال گواچے، توں مٹی نہ پھرول جوگیا۔ اگلے میچ واسطے ملا پور تے کاس چک۔ حاجی ریاض میانہ صاحب بہت محظوظ ہو رہے نیں کہ ایہہ کبڈی بہت ضروری آ، ینگ سٹار نوں پورا موقع ملنا چاہیدا کبڈی دا، ایہہ مستقبل دے سٹار نیں۔ کبڈی پاؤندا پیا منڈا اک واری فیر انس ملک۔ ملک انس دا بولیا ہوندا وا۔ ایس میدان دے وچ دیکھدے کیہڑا اگے ہوندا۔ آہ دیکھ ماریا ٹچ، متھ کے ماریا ٹچ اور پوائنٹ the فائدہ کردا ہویا ملک انس۔ اصغر علی اچھو انٹرنیشنل ایس ایف دے پوائنٹ ریڈر دے کھاتے ہویا۔ فیصل وٹو اک واری فیر تیار بر تیار، چل ببر شیرا۔ دیکھدے کیہڑا اگے ہوندا، کیہڑا فیصل وٹو نوں ڈکن دی کوشش کردا۔ آہ دیکھ وچالے نکلیا منڈا ملکاں دا پت۔ دیکھ پھاٹک لاؤن دی کوشش کیتی اے پر پوائنٹ اے فیصل وٹو جوڑدا ہویا ایس ویلے۔ پرنس آف پاکستان بابر گجر، the one and only. کہندے نا گرو جنہاں دے ٹپنے تاں چیلے جان شڑپ۔ ایہناں دا گرو وی مہان، وڈا مل ہویا کبڈی دا۔ آہ دیکھ ذرا سردار انصر ڈوگر جنڈیالے والا۔ آہ دیکھ ذرا چانس اپنا جو وچالیوں مٹھ کے منڈا ہویا، ٹکرے دی کوشش کیتی اے۔ سردار انصر ڈوگر نے پوائنٹ the کر لیا وادھا۔ اور باڈی بلڈنگ لائن دے وچ اک بڑا سچل نام چھوٹا بھائی اے احمد جٹ، فخرِ پاکستان، میرے گراؤنڈ دی رونق بنیا احمد جٹ، اور زندہ باد ہو شہزادیا۔ باڈی بلڈنگ دے وچ اس نوجوان نے پورے پاکستان چ اپنا نام سوہنا بنایا، پوری محنت کیتی آ۔ فخرِ پاکستان احمد جٹ، لو جی زندہ باد، جی آیاں نوں، خوش آمدید۔ ملک صاحب، ایہہ جیہڑے بہتے چٹے چٹے منڈے ہوندے نیں، باڈی بلڈنگ کرنے چاہندے، تھوڑا جیہا سلونا منڈا ہووے نا، باڈی بلڈنگ سجدی وی بہت اے۔ احمد جٹ، سرا سرا پتر، اللہ پاک تینوں ہور رزقاں شاناں دے۔ بھائی آصف، اک نا کوئی بندہ وی بھیجیے، ٹیم کاشی کھرل، ایہہ ٹیم دے مگر جاؤ، ملا پور دے مگر ٹیم لے کے آؤ۔ جی، ایدھرلے بنے کاشی وٹو، اک واری فیر میدان دے وچ کاس چک اور ملا پور دیاں ٹیماں گراؤنڈ چ آ جان۔ کاشی کھرل، زبیر خان ببر شیر، ٹیم دے مگر جا ذرا۔ صدقے، زندہ باد۔ اودھروں کوڈی، اودھر کاشی، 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 احمد ملک، کاشی وٹو، احمد ملک۔ استاد صفدر جی، استاد بگا جی، صدر والے دے پہنچو، راضی جو منڈیاں تے۔ صدقے، زندہ باد۔ کوڈی پاؤندا پیا منڈا اک واری فیر میدان چ، اک واری فیر چل پئی شہزادیا۔ پا دے کبڈی ملک مصعب سکندر۔ اللہ تینوں سلامت رکھے۔ چل وے، دیکھدے آں کیہڑا۔ ہن بھائی جی آپاں کاس چک ملا پور دا انتظار اے، کیہڑے ویلے آؤندی اے ٹیماں گراؤنڈ دے وچ۔ آپاں اگلا میچ علی ظفر کمبوہ، لالا جابر کمبوہ دا بھائی، وڈا سٹار، وڈا مل۔ صدیاں دے وچ ایہو جیہے سٹار پیدا ہوندے آ جیہڑے فخر ماندے آ۔ بلال گل مان کردا پپا بھار ہو کے، اور چھپا تھیاڑا جی وی مان کردے اس ببر شیر دے۔ اوہ دیکھ ذرا ملکاں نے، آہ ملکاں دا نواں ریڈر یار، پوائنٹ ایس ویلے جڑدا ہویا ملک منظور آلو کبڈی کلب، 102 روپے بڈھے چک دے کھاتے۔ جناب ساڈے علاقے دیاں پگاں چدھراواں، سیاسی سماجی رہنما، ساڈے چیئرمین چوہدری نثار اعوان صاحب اور ساڈے وائس چیئرمین میاں سہیل صاحب، جناب ساڈے سٹیج دی زینت اے، ساڈے دھن بھاگ اے، ایہناں دی محبت اے کہ صبح توں آ کے سارے میچ دیکھ رہے آ۔ چوہدری سہیل اعوان صاحب ساڈے چیئرمین اور میاں سہیل صاحب وائس چیئرمین۔ اور 32.5 اور 36 توں، صدر والے دی ٹیم سیمی فائنل مقابلہ کوالیفائی کر گئی اے، میچ جت گئے نیں۔ اک واری تاڑیاں ماریو پنجابی، اگر لطف۔ یار رسی نہ کھچو، زیادتی نہ کرو، ہن تسیں ایڈا وادھا وی نہ کرو۔ جے جانا تے پچھانہہ ہٹ جاؤ، گراؤنڈ دے اندر نہ آؤ۔ او ببر شیرا، ایداں نہ کر، مینوں پتا تہاڈا پنڈ جت گیا، ایڈی زیادتی نہ فیر کریو، گراؤنڈ دے اندر تاں نہ آؤ فیر۔ ایڈا منتر لاؤ بھائی چادر والیا۔ او میرے شہزادیو، ببر شیرو پترو، نہیں گراؤنڈ دے اندر وڑی دا۔ تہاڈے ترلے لین نیں 1.5 گھنٹے دے، فیر گل اوتھے ہی آ گئی اے۔ بہت مہربانی میاں ظہیر الطاف صاحب، میاں ظفر الطاف صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، بہت شکریہ جناب علی سفیان چٹھہ صاحب، سر بہت بہت thanks. Chaudhry سعد جٹ صاحب جھور کوٹلی توں، بہت بہت تہاڈا شکریہ چوہدری سعد جٹ صاحب جھور کوٹلی توں۔ جناب تہاڈیاں سانجھاں دا، محبتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ کیا پاسے دا سونا تاں ٹوبھاں ورگے یار، اوتھوں پیر نہیں پٹدا جتھے سجن دے کھلار۔ چوہدری سعد جٹ جھور کوٹلی، ویلکم جی، جی آیاں نوں۔ لو جی، آ جاؤ، آ جاؤ، ملا پور ویرے کتھے رہ گئے او؟ تہاڈا کر کے آپاں میچ تاں نہیں نا لیٹ کرنے۔ آ جاؤ یار، بہت کم اے، ہالے تاں سٹارٹ ہویا ہویا نیں۔ اس توں بعد دو سیمی فائنل ملک صفدر شاہ صاحب، فیر فائنل ہونا۔ آ جاؤ یار، آ جاؤ، ریکارڈ چیک کرو، آ جاؤ۔ ملا پور والے دا نام حاجی اپنا فوجی عابد ہمیشہ سب توں پہلے آؤندا ہوندا۔ اج کی بنیا؟ اک واری اسیں فیر اپنے پہلے میچ دے جج بشارت صاحب، ویلکم، ست بسم اللہ، 75 لوکل جج بشارت شاہ ساڈا بھائی، سواگت کردے آں۔ جناب میاں ظفر الطاف صاحب پنجاب پولیس، میاں ظہیر الطاف USA، حاجی آصف علمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، چوہدری نثار اعوان صاحب، میاں سہیل صاحب ساڈے سٹیج دی زینت۔ عبید اللہ راجپوت بھائی گراؤنڈ چ آ گیا۔ عبید اللہ راجپوت ساڈا سپر سٹار اے۔ عبید اللہ راجپوت جیہڑا اج برجاں نوں کھیڈنا اے، گراؤنڈ وچ آ گیا ویرے۔ ہن ایہہ دیکھیں، سیلفیاں دی بارش ہو جانی۔ چوہدری بشارت جٹ صاحب پورے پیار نال لے کے آئے اپنے بھائی نوں۔ چوہدری بشارت جٹ 75 لوکے والے جناب لے کے آ گیا اپنے بھائی عبید اللہ راجپوت نوں۔ انٹرنیشنل کبڈی کھڈاری عبید اللہ راجپوت، بھائی بشارت جٹ لوکے والا شہزادہ بھائی ویر انٹرنیشنل کبڈی کھڈاری نوں میدانے لے کے آ رہیا۔ تھوڑی دیر تک ڈھول وجدا پیا۔ حاجی محمد بوٹا وکیل کھرل مزے لیندے پئے نیں، پبا بھار نیں۔ حاجی ریاض میانہ صاحب، فخر جہان، فخر پاکستان، میرے میدان دی رونق، میاں ظفر الطاف صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، میاں ظہیر الطاف صاحب USA، اچھی اچھا طور تے نال کیتی رلت، حاجی آصف صاحب، طارق، میاں عدنان صاحب، سر بہت شکریہ۔ میاں عمر صدر والے ولوں پکا کہندے کھیڈیا کروگا۔ میاں عمر رنگل رنگل والا صدر والے ولوں کہندے پکا کھیڈوگا۔ ودھیا ویرے، ودھیا فیصلے۔ ٹھیک اے، ٹھیک اے ویرے۔ خالد خالد کہندا سندے آں اسیں۔ کاشی کر لئی۔ چوہدری ماسٹر ممتاز گجر صاحب، تہانوں سلام اے۔ ہاں جی، ٹیماں نوں تاں آپاں ویرے سدی آؤندے آں، ٹیماں نے آؤنا اپنی مرضی نال ہی آ۔ آ جاؤ، کار چل، اپنے خالد بھائی، کاشی بھائی تے فیضان، تہانوں ہی جانا پینا ٹیماں لین لئی۔ خالد بھائی آ۔ خالد بھائی، تہانوں جانا ہی پینا۔ حاجی رمضان کھرل صاحب، ذرا ٹیم دے مگر ہوئے۔ حاجی صاحب، حاجی رمضان کھرل صاحب، ٹیم دے مگر ہوئے ذرا۔ لو جی، کار چک تے ملا پور آ جاؤ، اس توں بعد آپاں ٹائیاں۔ خالد صاحب، کاشی خالد صاحب، ایہدے میچ دے وچ ہی ٹائیاں کر لیو۔ آ گئی جی، کار چک آ گئی جی۔ لو جی، کار چک دی ٹیم ایس ویلے گراؤنڈ ول ودھدی ہوئی۔ اور ملا پوریے وی آ گئے، فیضان خان صاحب۔ آہ دیکھو، حاجی رمضان خان صاحب کدھر گئے آ؟ حاجی رمضان خان صاحب، لے آؤ ٹیم نوں۔ لو جی، ٹیم آ گئی آ جیہڑی آہ آ، ایہہ تاں آ گئی ملا پور۔ کار چک والے کیہڑے سائیڈ تے تیار ہو رہے آ؟ اچھا، فیر دونے اکٹھے ہی آ رہے آ۔ آ جاؤ، آ جاؤ۔ صلاح نہ پتہ ہوندا، ایتھے گراؤنڈ چ سجے دا شریکا پکاؤنا پینا۔ جناب چوہدری نثار اعوان صاحب، چیئرمین جی، بہت زیادہ شکریہ۔ میاں سہیل صاحب، وائس چیئرمین جی، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ جناب میاں ظفر الطاف پنجاب پولیس، میاں ظہیر الطاف USA، جناب حاجی آصف علمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، چاچا صدیق چٹھہ، میاں شہباز صاحب، میاں محفوظ صاحب، چوہدری علی سفیان چٹھہ صاحب، ساڈا سٹیج تاں بھائی اے صدیق اے، گلدستہ بنیا ہویا، رنگ برنگے پھل آ، آپو اپنی بادشاہ۔ ایدھرلے پھڈے تے ڈاکٹر علی حسین نوں وی آپاں بٹھایا کہ ایمرجنسی دی ضرورت نہیں رہے گی کوئی، ڈیل کر لواں گے۔ ڈاکٹر علی حسین صاحب، الائیڈ ہاسپٹل پہنچیا، شکریہ۔ لو جی، آ جاؤ جی، آ جاؤ، ٹیماں انٹر ہون لگیاں گراؤنڈ دے وچ۔ لو جی، کار چک دی ٹیم گراؤنڈ چ پہلے انٹر ہون لگی آ۔ جی، اور کار چک دی ٹیم میدان دے وچ اترن لگی۔ اور بہت بہت تھینکس چوہدری سہیل صاحب، بہت بہت تھینکس چیئرمین اور وائس چیئرمین چوہدری مرزا طارق رندھاوا صاحب، بہت شکریہ۔ میاں ظفر الطاف صاحب، انسپکٹر پنجاب پولیس سر، بہت بہت شکریہ۔ میاں ظہیر الطاف صاحب، بہت شکریہ۔ چوہدری آصف چٹھہ نمبردار صاحب، بہت شکریہ۔ جناب علی سفیان چٹھہ میرا بھائی، اس بھرا دی محبت نوں سلام آ۔ اصلاں نال جے لائی ہووے نسلاں تیکر یاری جاندی۔ بہت بہت تھینکس، بہت شکریہ۔ اور ڈاکٹر علی حسین صاحب، الائیڈ ہاسپٹل، اس نوجوان نے ایہہ بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ اور جیوے حق باہو منی صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ جیوے حق باہو ولوں اچیچا طور تے 1000 روپے دا مان، سو تھینکس جی، زندہ باد جی۔ کار چک دی ٹیم گراؤنڈ وچ انٹر ہو رہی ہے ایس ویلے۔ کار چک ہے، چوہدری شہباز گجر آف USA، Rana اسد، چوہدری یاسر جٹ ہوناں دی ٹیم ہے میدان وچ انٹر دی ہوئی۔ چوہدری شہباز گجر آف USA، Rana Asad Khan جی، چوہدری یاسر جٹ ہے۔ ایہہ کبڈی پروموٹر ایہناں دی کلب ایس ویلے میدان وچ اتر رہی ہے۔ بہت زیادہ شکریہ چوہدری شہباز گجر USA، Rana Asad Khan, چوہدری یاسر جٹ ہوناں دا بہت بہت زیادہ شکریہ۔ چوہدری شہباز گجر USA، اوتھوں بہہ کے اپنے پنڈ نال، اپنی مٹی نال پیار۔ آ جاؤ جی، کار چک دی ٹیم وی گراؤنڈ چ اپڑ گئی، بہت شکریہ۔ کار چک دی آ گئی ہے، ملا پور دی۔ ملا پور دی آ گئی، تائیاں ہون لگیاں جی۔ راز آپاں کردے آں ٹیماں والیاں دوویں۔ اگر 5 منٹاں تک دوجی ٹیم نہ گراؤنڈ چ اپڑی تے کمیٹی نے کوئی وی فیصلہ کر دینا جو۔ کمیٹی کول میچ اس توں بعد وی دو سیمی فائنل، اک فائنل آ، لہٰذا مہربانی کر کے ملا پور دی ٹیم گراؤنڈ چ آ جائے۔ بہت شکریہ۔ جیوے حق باہو گڈز، جیوے حق باہو منی مزدا گڈز سانگلہ ہل، رامیہ محفوظ صاحب، میاں شہباز صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے ستکار دا، تہاڈے پیار دا، پریتاں دا بہت زیادہ شکریہ۔ جی خالد خان صاحب۔ صدر والا، کری والا، آ جاؤ، تائیاں ہون لگیاں ویرے۔ صدر والا، کری والا، ایہناں دا کوئی نمائندہ آ جاوے، تائیاں ہون لگیاں ویرے۔ صدر والا، کری والا، دوویں ٹیماں آ جاؤ، تائیاں ہون لگیاں۔ برجاں دی ٹیم پہلے پجی ہوئی اے، ایہناں دوواں چوں جتن والا سیمی فائنل چ جاؤگا۔ اور بہت شکریہ مانی سپورٹس۔ اور دوسری ٹیم بھائی، اسیں ترلے لین ڈئے آں، ملا پوریے نہیں، آ گئے، آ گئے بھائی۔ اور مانی سپورٹس سانگلہ ہل، شاہ کوٹ، بہت بہت شکریہ۔ آ گئی بھائی چٹھہ صاحب، آ گئی دوسری، آ گئیاں ٹیماں دوویں آ گئیاں، ٹیماں دوویں آ گئیاں۔ بہت شکریہ۔ جیوے حق باہو منی مزدا گڈز ٹرانسپورٹ سانگلہ ہل، جیوے حق باہو۔ بہت شکریہ میاں محفوظ صاحب، میاں شہباز صاحب آ گئے جی۔ دوواں ٹیماں جیہڑیاں پچھلیاں ٹیماں دو جت کے گئیاں، صدر والے دا، کری والے دا، اور ایہناں ٹیماں چ اک ٹیم جتے گی، اوہ سیمی فائنل ونر لکھ دیندے آں۔ آپاں ڈراز کرن لگے آں، جیہڑیاں ٹیماں دے میچ آؤندے نیں، آپاں اوہناں نوں سیمی فائنل دے میچاں دے اعلان کرنے۔ حسنین طیب آ گیا۔ تیرے بہت کھڑکنیاں تیرے لے جا۔ زندہ باد جی۔ جناب علی سفیان چٹھہ صاحب، آپاں ڈراز کر لئیے سیمی فائنل دے، فیر اگاں ٹردے آں۔ تہاڈا بہت شکریہ، so thanks, love you very very much, بہت بہت تھینکس، بہت شکریہ۔ اودھروں چوہدری شاہ نواز چٹھہ مسقط، ساڈا بھائی بالکل لائیو نال نال، چوہدری محمد فقیر ناصر، چوہدری راحیل ناصر، جنہاں دا وڈا موڈھا اس میلے دے نال، بہت بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد جی۔ جناب چوہدری شاہ نواز چٹھہ مسقط، 46 جتھے والا، کبڈی تے پلا جیب خرچنے والا ساڈا بھائی ہے۔ اور چوہدری شیر زمان چٹھہ۔ چوہدری سلیم چٹھہ، ہائے ہائے، اپنے برجاں دی پگ، اپنے برجاں دی چدھرا، وڈا ناں، چوہدری صدیق چٹھہ صاحب، چوہدری علی صدیق چٹھہ صاحب، آؤ چاچا صدیق چٹھہ، چوہدری صدیق چٹھہ نوں لے کے جاؤ گراؤنڈ دے وچ۔ جی، چوہدری آصف نمبردار صاحب کہندے نیں کہ ساڈے بزرگ سر۔ جی، چوہدری صدیق چٹھہ صاحب۔ جی، چوہدری محمد صدیق چٹھہ صاحب، ساڈے بزرگ۔ خدا دی قسم، مولا دے میدان چ کھلوتا، مولا دے میدان چ کھلوتا، میں نہیں ہوندا۔ مینوں کوئی ثابت کرے، مینوں کوئی ثابت کرے۔ باندر بن جانا، تینوں ادھر نوں ماری۔ چاچا جی آ گئے نیں۔ دراز کریے بھائی خالد جی۔ ہیں؟ کنوں؟ صدر والے دا کوئی بندہ، استاد صفدر صاحب، استاد بگا جی، ارسلان وٹو جی، کوئی بندہ صدر والے دا آ جے، اسیں دراز کرن لگے آں۔ بہت شکریہ۔ جناب چوہدری صدیق چٹھہ صاحب، جناب چوہدری آصف چٹھہ نمبردار، چوہدری علی سفیان چٹھہ صاحب، چوہدری ممتاز گجر صاحب، جناب ایس ویلے چاچا صدیق، چوہدری صدیق چٹھہ، اوہناں نوں مان دیندے ہوئے۔ بھائی جناب ٹیماں لائن اپ کرو ذرا۔ آ گیا چوہدری صدیق چٹھہ۔ چوہدری صدیق چٹھہ صاحب، جناب ایس ویلے ودھدے ہوئے میدان وچ ماسٹر ممتاز گجر صاحب، چوہدری آصف چٹھہ نمبردار اور حاجی بوٹا وکیل کھرل۔ اویس بسرے دے باپو جی، آصف بسرا جی وی نال ہے جی۔ آصف بسرا جی، اویس بسرے دے باپو جی اور اوہناں دے نال چوہدری صدیق چٹھہ صاحب، اپنے برجاں دی پگ، برجاں دی چدھرا۔ جناب ایس ویلے پورے وی آئی پی ڈیکورم دے نال، پوری محبت نال، آدر نال، ستکار دے نال گراؤنڈ وچ لے جایا جا رہیا چوہدری صدیق چٹھہ صاحب۔ جی، چوہدری محمد صدیق چٹھہ، نال نال چاچا جی چوہدری محمد آصف بسرا، اویس بسرے دے والد محترم، باقاعدہ طور تے اس میلے دا افتتاح کر رہے نیں، اس میچ دا افتتاح کر رہے نیں۔ الطاف بٹ میدان دے وچ اک واری فیر ریفریز دے نال، آفیشل پینل اصغر علی اچھو، پروفیسر شناور، شاہدہ رحمانی، صدقے، صدقے، زندہ باد، زندہ باد۔ ڈھول جدوں وجدا تے خوشی اتے وجدا، خوشیاں دا تاج ہر ڈھول نال پھبدا۔ اج میلہ ڈھول نال پھبدا پیا اور معزز مہمان نوجواناں نال یادگیری ملاقات فرما رہے نیں۔ زندہ باد جی۔ ایس ویلے سوہنا ماحول بنیا ہویا ہے۔ 55 برجاں دی لجاں شرماں بھاگاں والی دھرتی۔ ایہہ پنجاب دا اوہ انکھاں پرکھاں والا کھیڈ ہے جیہڑا ساڈے گودی وچ ہے۔ کبڈی ساڈے ڈی این اے دے وچ ہے ویرے۔ ایہہ کبڈی ساڈے پنجابیاں دے ڈی این اے دے وچ ہے۔ امی پکی پنجابن ہووے، باپو پکا پنجابی ہووے، سمجھو کبڈی دا پریم ہے ہی ہے۔ چوہدری صدیق چٹھہ صاحب جناب اور چوہدری آصف بسرا، اویس بسرا دے باپو جی جناب، ایس ویلے دوناں ٹیماں دا تعارف کرا۔ چوہدری آصف چٹھہ نمبردار، سوہن سنکھا منڈا کہ سانوں پگاں پھبدیاں نیں، ساڈی وکھری ٹور نوابی، ساڈی قوم اے شیراں دی، سانوں کہندے لوک پنجابی۔ چوہدری آصف چٹھہ نمبردار جناب، اوہناں دے نال سردار چوہدری ممتاز گجر صاحب، حاجی رمضان کھرل صاحب۔ حاجی رمضان صاحب، تہاڈیاں محنتاں نوں سلام ہے بھائی۔ چوہدری آصف بسرا صاحب، چوہدری صدیق چٹھہ صاحب، آ جاؤ سٹیج تے آؤ جی۔ ساڈے اس میچ دے افتتاحی مہمان، اس توں پہلے پچھلے میچ دے ساڈے مہمان میاں ظہیر الطاف پنجاب پولیس، میاں ظہیر الطاف یو ایس اے، میاں ظفر الطاف پنجاب پولیس، حاجی آصف نمبردار صاحب اور چوہدری طارق رندھاوا صاحب پہلے میچ دے مہمان سی۔ اس میچ دے افتتاحی مہمان چوہدری صدیق چٹھہ 55 برجاں اور چوہدری آصف بسرا صاحب، سیٹھ عدیل رحمانی صاحب، وقار بندیشہ صاحب، میاں شکیل صاحب، بہت زیادہ شکریہ۔ کل محبتاں، پیار پریتاں بہت زیادہ سانجھیاں کیتیاں ساڈے نال۔ چوہدری آصف صاحب، گل سنیو چٹھہ صاحب دی۔ لو جی، جیہڑی میچ ہے، میچ جتے گی، اوہ برجاں نال سیمی فائنل کھیڈے گی، ایہہ ٹیم جیتو۔ اودھروں کری والا تے صدر والا سیمی فائنل کھیڈن گے۔ کری والا تے اس توں بعد چوہدری صدیق چٹھہ صاحب ولوں 10,000 روپیہ کمیٹی دی اور 2000 کمیٹی دا۔ چوہدری صدیق چٹھہ صاحب، بہت زیادہ شکریہ۔ 10,000 روپیہ۔ او کملیو بندے۔ خالد، خالد بھائی، ایس میچ دا، ایہہ ٹیم دا میچ دوسرا کر دیو۔ صدروال کریگا پہلا کھیل کے، پہلا کھیڈن۔ پہلا سیمی فائنل جیویں نکلیا اوویں ای آ۔ لو جی، جیہڑی ٹیم جتے گی، گراؤنڈ چ رہے گی، پہلا سیمی فائنل کھیڈے گی برجاں دے نال۔ چوہدری آصف بسرا صاحب، بہت بہت زیادہ شکریہ تہاڈے نام دا۔ اویس بسرا ساڈا شائننگ سٹار کبڈی دا، اوہدے باپو جی چوہدری آصف بسرا صاحب ولوں وی انعام ہے۔ اور چوہدری صدیق چٹھہ صاحب ہے، نوٹاں دی بارش بھائی جی، محبتاں دا شکریہ۔ کمیٹی واسطے وی 10,000 روپیہ، ساڈے لئی وی 2000 روپیہ کمیٹی بہت پہنچایا، بہت زیادہ شکریہ۔ جی، ایہہ اپنا کامران پاڈے، ایہہ بچے نوں بھیجیں اک منٹ۔ دوڑ کے آئیں ذرا کُ۔ علی حسنین، حسنین طیب، حسنین طیب کتھے آ؟ جلدی ذرا کُ، گل فالو وی کریا کرو، ساری عمر ساڈے نال لنگھ گئی تہاڈی۔ لو جی، سیمی فائنل دیاں ٹائیاں ہو گئیاں۔ اللہ دے حکم نال، اللہ پاک سکھ رکھے۔ رب سوہنے اگے دعا ہے کہ اپنے پیارے حبیب دا صدقہ، اوہناں دی آل پاک دا صدقہ، خیر سکھ نال اتلے میچ دیاں کھڈاریاں نوں رب سوہنا سب میل پہنچاوے۔ برجاں والے تیاریاں کرو، خالد کھرل سد رہیا گراؤنڈ دے وچ۔ او برجاں دربار تے آ جا، دربار تے آ جاؤ۔ قبرستان دے نیڑے جتھے وی کل تیار ہوئے سی، آ جاؤ۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ ملا پور ولوں حسنین طیب دا بولیا دھاوا۔ حاجی رمضان خان صاحب، کبڈی دا ٹھٹھ لینا ذرا۔ آؤ، پوائنٹ the وادھا کر کے لیا سی حسنین طیب ملا پور دے کھاتے۔ پاڈے کتھے گئے منڈا یار؟ چل وی، اگلی ریڈ لئی آ گیا 61 چک والا منڈا تیار بر تیار، چل ببر شیرا۔ 61 چک دا ملا پور وچالے چلدا ہویا کوارٹر فائنل میچ ہے۔ چل وی جیہڑا کہ جتو۔ مودی بسرا آ گیا جی، مودی بسرے نے بولیا ہے دھاوا، ابو سفیان رندھاوا اور وقاص بسرا۔ آ دیکھ مودی بسرا۔ عدیل راجہ، حسنین طیب دا چھوٹا بھائی۔ ہائے ہائے، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں وی، سبحان اللہ۔ عدیل راجے نے پوائنٹ the کر لیا وادھا۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا میدان چ ٹر پیا۔ چل پئے نوجوان محمد عثمان کلو، صدقے نوجوان دا بگا نشو پنڈا۔ کیتا رب سچے نوں یاد کہ سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، رب دے اگے متھا ٹیک کے اچی تھاں تے بہن میں چلیا۔ عثمان کلو، کامران پاڈا، پاڈا، کلو، پاڈا، کلو، پاڈا، پاڈا، پر نمبر کلو دا۔ نمبر عثمان کلو دا۔ کبڈی پاؤن واسطے یاسر جٹ۔ اک واری فیر میدان دے وچ لس لس کردی پئی منڈے دی جوانی۔ بگا نشو پنڈا، منڈا کوڈی دے وارے تے، 61 چک ولوں کیتا ہویا حملہ۔ بلے بلے، اگے بسریاں دا پت، اگے عدیل راجہ، ویکھنا پئے گا۔ وقاص بسرا، عدیل راجہ، رندھاوا، کون نکلے گا باہر؟ بسرا، بسرا، محمد وقاص بسرا۔ دھون تے بانہہ گاڈر ورگی ہو گئے دوویں گتھم گتھی۔ للکارے وجدے پئے، زور لگدے پئے، بھنگڑے، بھنگڑے، بھنگڑے۔ نمبر جاپھی دا۔ نمبر ہو گیا جاپھی دا۔ کاکا جٹ 55 برج دی ٹیم لے کے، یار، تہاڈی ٹیم نوں وی اسیں لے کے آؤنا۔ آ گیا کاکا جٹ، کاکا جٹ بول رہا دھاوا، کہندا شنگرے دی اکھ ہے تے شیراں لئی ٹور نی، سانبھیا نہیں جاندا ساتھوں ہک وچ زور نی۔ دیکھ لشکارا ذرا دوڑیا پٹاں دا، کھیڈن کبڈی دیکھ آیا پت جٹاں دا۔ کاکا جٹ، گٹ پھڑیا قینچی سٹی پر پوائنٹ ہے۔ کاکا جٹ جوڑدا ہویا ایس ویلے اپنی کلب دی خاطر۔ اگلی ریڈ لئی منڈا آ گیا میدان دے وچ ایس ویلے۔ چل وی ببر شیرا، مودی بسرا، مودی بسرے نے بولیا دھاوا۔ اک کنی تے ابو سفیان رندھاوا، دوئی کنی تے عدیل راجہ، حسنین طیب دا بھائی۔ آ دیکھ ذرا، ٹکر ہو رہی ہے ابو سفیان رندھاوے دے نال۔ ابو سفیان رندھاوا، آہی ہے بھائی ملا پوریا رندھاوا۔ دیکھ ذرا پیندے پٹاکے، دھکے مار کے لے گیا کھبی کنی اور پوائنٹ ہو گیا جی ریڈر دے کھاتے۔ پوائنٹ ہو گیا 61 چک دا۔ حسنین طیب، اگلی ریڈ واسطے حسنین طیب نے بولیا ہے دھاوا۔ دیکھ ذرا سوہنا سٹائل ہے، کچھا ٹنگدا ہویا، بانہاں کھلاردا ہویا، جھکیا ہویا، اڈدی ہوئی دھوڑ ایس ویلے میدان دے وچ۔ حسنین طیب دی ٹکر ہوئی ہے، ٹکرے دیاں کوششاں، چل وی ببر شیرا، ٹکرن دی کوشش پر پوائنٹ ایس ویلے حسنین طیب جوڑدا ہویا۔ جی، ایدھر کبڈی پاؤن واسطے۔ ایدھروں کبڈی پاؤن واسطے ساجد رندھاوا ٹر پیا منڈا میدان دے وچ۔ صدقے زندہ باد۔ کوڈی، کوڈی، کوڈی کردا پیا اودھر روحان چٹھا، علی سفیان چٹھے دا صاحبزادہ، ساڈا بھتیج وی کبڈی دے نال نال۔ آہ ویکھنا پینا اک واری فیر، زور لگدے پئے اودھرلے بنے، پر نمبر جاپھی دے کھاتے۔ نمبر عدیل راجہ، حسنین طیب دا چھوٹا ویرا۔ کبڈی پاؤن واسطے عثمان کلو جٹ ٹر پیا اک واری فیر، سوہنی پنک کلر دی پائی ہوئی نکر۔ صدقے کبڈی دے وارے تے کوڈی، کوڈی کردا پیا کامران پاڈے نوں، ڈھیردا پیا منڈا۔ لگے گا پتہ ٹچ کرنا ہوندا۔ کون کوشش کرے گا، کون ہمت کرے گا؟ سفیان کلو، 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 صدقے، صدقے، صدقے۔ ویکھنا پینا ایتھے، ایتھے زور لگدے پئے، پر بھیڑ دے وچ پہچان بناؤنی سوکھی نہیں ہوندی۔ تے ڈوکے ددھ تے مکھنا، مکھنی چوکھی نہیں ہوندی۔ تے چوٹی نال ٹکرا کے بدلی وڑھدی ہوندی آ، نالے ٹنکا ٹنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر یاسر جٹ۔ چل وئی جٹا۔ چل وئی جٹ نے بولیا بھراوا۔ دیکھ ذرا اگے عدیل راجہ بچالوں نکل کے لگا وقاص بسوا۔ دیکھ میرا ہے منڈا، ایہہ تاں بھائی بڑیاں بڑیاں اڈدیاں سٹن والا اے۔ آہ سب توں پیڑا جاپھی منیا جاندا اے۔ دیکھ ذرا مڑے ہویا ایس ویلے پیندے پٹاکے۔ چل وئی پوائنٹ یاسر جٹ جوڑدا ہویا اپنی کلب دی خاطر، 61 چک دی خاطر۔ اگلی ریڈ لئی اک واری فیر آ گیا منڈا کاکا جٹ۔ کہندا آئی زمانہ تے ہس کے جوانی، گزاری اے جو بھج نس کے جوانی۔ جوانی دا توں وی تاں چس لے لے مترا، جاندی واری جاندی نہیں دس کے جوانی۔ کاکا جٹ، آہ دیکھ کامران پاڈا، آہ دیکھ ذرا پاڈا ہویا موہرے، ڈھینڈسا جٹ اے منڈا۔ آہ دیکھ کاکا، کاکا لگنا پتہ، پاڈا دا کاکا۔ دیکھ ذرا پیندے پٹاکے اور پوائنٹ ایس ویلے جڑدا ہویا کاکے جٹ دے کھاتے۔ کاکا جٹ اک اک دا ہو واندا کردا ہویا۔ موتی بسلا، سوہنی بوری دا جوان اے، چڑھدی جوانی۔ چل پئے بسرا۔ کدی اویس بسرا 61 چک، کدی موتی بسرا۔ شاد رحمانی دا اشارہ، نمبر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے حسنین طیب ملانپوریا شہزادہ۔ چل پئی نوجوانا، کوڈی، کوڈی۔ کہ آئی جوانی چھل مستانی، نہیں لکایاں لکدی۔ گٹھ گٹھ پیر زمین توں اچے، موڈھیاں اتوں تھکدی۔ آئی جوانی چھل مستانی، نہیں لکایاں لکدی۔ اوہ کوشش کیتی پر حسنین طیب نمبر دا اضافہ کر گیا، نمبر دا وادھا کر گیا۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر ساجد رندھاوا جٹ۔ چل پئی ساجد شہزادیا، پا دے کبڈی۔ ساجد کوڈی کوڈی کردا پیا۔ ویکھنا پینا عدیل راجہ، وقاص بسرا، رندھاوا، چوواں دی چین، راجہ عدیل 52، ملانپور، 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 جتھے آصف مولے ورگے ناں جمے نیں۔ آہ لگنا پتہ، او ساجد رندھاوا تے عدیل راجہ، الوی سرکار کبڈی میلہ، پر نمبر رندھاوے دا، نمبر رندھاوے دا۔ کبڈی عثمان کلیر جٹ دی۔ چل وئی عثمان بولدا ہویا بھراوا ایسے میدان دے وچ۔ چار ساہی راہاں ول اڈیکدے آ، دیکھدے کیہدے نال ٹکر ہوندی اے۔ تھوڑا بیلنس خراب ہویا، چڑھائی کر لئی منڈے نے، دیکھ ذرا پورے اتے چڑھائی کیتی ہوئی ایس ویلے۔ پیندے پٹاکے، بھریا لک، آہ دیکھ ذرا سٹائلش لانا، پر پوائنٹ ہو گیا عثمان دے کھاتے۔ اگلی ریڈ تے اک واری فیر جٹ آ گیا، یاسر جٹ۔ سوہن سنکھا منڈا، گورا نشور رنگ اے منڈے دا، جیویں بہو ہوئی اے۔ دیکھ کھلاریاں باہاں، گورا نشور رنگ اے، کالی نکر پائی ہوئی اے، پورا ٹھڈ لاؤ دا ذرا، ایتھے پتہ لگنا اے کیہنوں رب سوہنا دیندا۔ آ میرے ہویا ای ابو سفیان رندھاوا، ماریا دھکا، آ گئیاں بتیاں نیڑے، لگدے زور آئی، سنگاں توں پھڑ کے گھوڑیاں دی گل کیتی۔ اور دیکھدے آں بتیاں نوں ٹچ کرن دی کوشش اور پوائنٹ، پروفیسر شناور صاحب کہندے آ پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ جی جی، بھولا بھاجی، لطف آ رہیا ماسٹر صاحب، سواد آ رہیا۔ ماسٹر امتیاز ممتاز بھولا صاحب، لطف دیو کبڈی دا۔ ایدھرلے بنے کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر ٹر پیا ریڈ کرن واسطے، حملہ کرن واسطے کاکا جٹ، اگے سٹائلش راجپوت، اگے پاڈا۔ دیکھنا پئے گا کہ رینچاں رینچ، صدقے، صدقے، صدقے۔ اوہ ویکھو۔ منڈا کوشش کر گیا، چھوٹا نکا رینچ، پر نمبر کاکے جٹ دا، نمبر کاکا جٹ اپنی ٹیم واسطے جوڑ گیا۔ کبڈی پاؤن واسطے منڈا ٹر پیا موتی بسرا، بسرا جٹ، توڑے تے دویتری سکھاں دی، دعاواں پورے پنڈ دیاں منڈے دے مگر مگر۔ ٹاس چک لو ریڈ، ٹاس چک لو حملہ منڈے دا، اٹیک کردا پیا۔ او کوشش کیتی آ، صدقے، صدقے، طیب سنگھیڑا جٹ پکا، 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 پکا گڈ پھڑدا، قینچیاں ماردا، کھچاں پٹدا، طیب سنگھیڑا، سنگھیڑا نمبر ملا پور دا، نمبر ملا پور دا۔ کبڈی حسنین طیب ٹر پیا پاؤن واسطے۔ چل بھئی حسنین طیب، حسنین طیب تیار بر تیار ہے، رب نے چاہیا تاں ہو جائے گا۔ اک دن انج گریٹ ہے، پورا پورا ویٹ ہے، انگلش کھیڈاں توں ودھ ہونا، چن کوڈیاں ریٹ ہے۔ سچ آکھاں پنجابی پترا، توں ایہہ جگ the meat ہے، تاہیوں ہویا جگ دیوانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ حسنین طیب نے پوائنٹ دا کر لیا وادھا۔ عائشہ پردیشہ جی یوٹیوبر، سواگت کردے آں جی اس بچی دا، عائشہ پردیشہ۔ چل بھئی، آ گیا منڈا میدان دے وچ ایس ویلے، دیکھدے آں کیہڑا اگے ہو گیا۔ آ گیا جی، اگے ہو کے منڈا مل کے گڈ پھڑیا، قینچی سٹی ہے، لا لا زور ذرا، اڈدی ہوئی دھوڑ ایس ویلے۔ آ دیکھ ذرا، کھبی کنی، سجی کنی، چل بھئی ببر شیرا، ایتھے دیکھ ذرا بیتدا سماں، اور پوائنٹ دیکھنے کہ کتھے جڑدا۔ آ ٹک ٹک کڑی، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا۔ اچیچے طور تے رلت کردے پئے نیں چوہدری لیاقت علی جٹ، ٹورنٹو کینیڈا توں۔ لو جی زندہ باد، کبڈی نال محبت کرن والے جی، کبڈی نال پیار کرن والے جی۔ ایدھرلے بنے کبڈی عثمان کلو جٹ دی، جٹ دا، جٹ دا۔ عائشہ پردیشہ ساڈی بھین ہے، بیٹی ہے، یوٹیوب دے اپر پنجاب نوں پروموٹ کر رہی ہے، پنجابیت نوں پروموٹ کر رہی ہے، پنجابی زبان نوں پروموٹ کر رہی ہے۔ عائشہ پردیشہ یوٹیوب چینل تے۔ ایدھر کبڈی، ایدھر کبڈی، ایدھر کبڈی، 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 جیو جٹا، جاپھی 4، طیب سنگھیڑا، عدیل راجا، وقاص بسرا، الوین سرکار دا میلہ۔ پر ریفری صاحب دسن گے، شادا رحمانی دسے گا نمبر ریڈر دا، نمبر کبڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ چوہدری لیاقت علی جٹ، ٹورنٹو کینیڈا۔ جی لیاقت صاحب پورا پیار کردے آ ٹورنٹو کینیڈا توں۔ ست بسم اللہ، دھن بھاگ جی۔ محبتاں دا بہت زیادہ شکریہ۔ میاں ظفر الطاف پنجاب پولیس، میاں ظہیر الطاف USA، حاجی آصف نمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، جناب چوہدری نثار امان صاحب ساڈے چیئرمین، میاں سہیل صاحب وائس چیئرمین، میاں شہباز صاحب، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ۔ ساڈا سجیا ہویا سوہنا سٹیج اور حاجی لیاقت صاحب ٹورنٹو والے جناب گراؤنڈ چ پہنچ رہے آ۔ ست بسم اللہ، جی آیاں اوہناں نوں۔ جی، کبڈی پاؤن واسطے موتی بسرا، پر جاتے دو دو بندے کیوں پے جاتے ہو بھائی؟ نہ گلی نہ ڈنڈا، نہ گیند تے بلا، پر ساڈی کھیڈ ہے کبڈی سجنا، اونج بندہ کلے نوں کلا۔ کبڈی پاؤن واسطے عثمان کلیر جٹ، چل پئے جٹا، اک واری فیر اٹیک کردا پیا جٹ، سٹائلش راجپوت تے چھوٹے رینچ تے کبڈی دے وارے تے ایس ٹائم منڈا عثمان کلیر، ایدھر پاڈا جٹ، پاڈا کامران پاڈا، دیکھنا پئے گا۔ او منڈے دی کوشش ویکھنی پینی آ، ایہہ منڈا کوشش کردا پیا، پر نمبر عثمان کلیر کہندا، نا، آج تو میں پنڈے پہ مکھی بھی نہ بیٹھنے دوں گا۔ چوہدری ظفر، میاں ظفر الطاف صاحب ساڈے اچیچے پروہنے، اج دی جنج دے لالے جناب دا بہت بہت شکریہ۔ چوہدری صدیق چٹھہ صاحب بہت بہت تھینکس، بہت شکریہ۔ میاں ظہیر الطاف صاحب بہت شکریہ، میاں عدنان صاحب بہت شکریہ۔ ایتھوں کبڈی پاؤندا پیا جٹاں دا پت، پگا نشو پنڈا منڈے دا، جوانی لس لس کردی پئی آ۔ طیب ویہندا پیا، وقاص بسرا ویہندا پیا، وقاص بسرا، پر اصغر علی اچھو دا اشارہ، نمبر ریڈر دا۔ جناب اج دے ساڈے پروموٹر چوہدری محمد توقیر ناصر صاحب، چوہدری راحیل ناصر صاحب، انجینئر سعودی عربیہ چوہدری نوید ناصر صاحب، جناب ساڈے بگ سپانسر، ڈائمنڈ سپانسر اس ایونٹ دے، جناب اس ایونٹ دی پگ چوہدری توقیر ناصر صاحب، چوہدری راحیل ناصر، انجینئر سعودی عربیہ چوہدری نوید ناصر صاحب، بہت زیادہ شکریہ۔ آ دے ذرا کاکا جٹ ہے، جٹ دی ٹکر ہوئی نکے رینچ دے نال، نکا رینچ ہے اور کاکا جٹ ہے۔ چل وی جٹا جٹ، دیکھ توں وی پٹدا ہویا جٹ ہے۔ پوائنٹ دا کر گیا بند ایس ویلے اپنی کلب دی خاطر۔ ملا پور پہنچیا، ملا پور دے کھاتے۔ چل وی دوئے پاسے آ گیا منڈا ایس ویلے وقاص چک ولوں۔ چل وی چار سٹاپر، عدیل راجہ اک کنی، دوئی کنی تے طیب سنجیڑا۔ طیب سنجیڑے نے ڈکن دی کوشش کیتی اے، پر پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ سانھاں دے بھیڑ چل رہے، بلے بلے والا ماحول اور فخرِ جہان حاجی ریاض حسین میانا صاحب، ساڈے بابا جی، ساڈے مرشد جی، ساڈے گرو جی، ساڈے گراؤنڈ دی زینت، فخرِ جہان حاجی ریاض حسین میانا صاحب اور اوہناں دے صاحبزادے خرم ریاض میانا صاحب وی ساڈے نال جڑے ہوئے۔ جناب رانا جی، تہاڈا رانا جی، بہت بہت شکریہ۔ پاڈا، کامران پاڈا، حسنین طیب پوائنٹ the کر گیا وادھا۔ جی، نمبر دا اضافہ کر کے حسنین طیب۔ کبڈی پاؤن واسطے موسی بسرا، منڈا میلہ بنھی جان ڈیا اس ٹائم، چنگیاڑے کڈھی جان ڈیا منڈا، کھیڈدا کبڈی، اتوں حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے، اپنے سریر نالوں وڈی کھیڈ کری جان ڈیا منڈا۔ زندہ باد۔ کوڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ عثمان کلیر جٹ۔ چل پئی جٹا، پا دے کبڈی۔ چودھری علی سفیان چٹھہ جی، دیکھیو منڈے دی کبڈی۔ الفیض سرکار 55 برج دے وچ اج سانگلہ ہل دی سرزمین، شاہ کوٹ دی سرزمین تے کبڈی دی دھن دھن کراؤندے پئے گبھرو۔ سٹائلش راجپوت، نکا رینج، دیکھنا پینا کامران پاڈا، جاپھی بند توں بند، چھوٹ نکا، نکا رینج، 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 کنڈے پھسا گیا، کنڈے پھسا گیا، کنڈے پھسا گیا، رینج، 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 بلے، بلے۔ نوجوان بسرا۔ سٹیج تے چودھری جعفر گجر دبئی والے، اوہناں کول آ کے اپنا انعام لے جا۔ چودھری جعفر گجر دبئی والے، نکا رینج والے ڈاکٹر علی حسین صاحب کول وی اپنا انعام لے جا۔ ساڈے کمنٹری باکس دے وچ وی انعام پجیا۔ چودھری جعفر گجر جی، بہت زیادہ شکریہ۔ آ گیا یاسر جٹ، چل وی جٹا بول دے دھاوا۔ آہ دیکھ لا، پورے ہو کے وقاص بسرے دی ٹکر اور اصغر علی چوہے the point S ویلے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ جناب، بلے بلے والا ماحول بنیا ہویا، پروموٹر لمے چوڑے روپیے خرچ کے کبڈی نوں امبراں دے تاریاں دے نال اچا کردے ہوئے۔ چودھری جعفر گجر ہوناں ولوں کارڈ چیک دا، جیہڑا سٹاپر وی سٹاپ کرے، چودھری جعفر گجر دبئی والے اپنا انعام لے لینا۔ کاکا جٹ۔ چل پئی کاکیا جٹا، ادھر وقاص بسرا، نیشنل کبڈی کھڈاری، لطف لین ڈیا اپنے ویراں دی کھیڈ دا۔ ادھر کاکا جٹ نمبر دا کر گیا وادھا۔ چودھری جعفر گجر صاحب، بہت شکریہ، سو thank. ادھر کبڈی پاؤن واسطے منڈا میدان چ ٹر پیا نوجوان ساجد علی رندھاوا جٹ۔ چل پئی ساجد رندھاوا، طیب راجہ، ادھرلے بنے طیب سنگھیڑا، ادھرلے بنے دیکھنا پینا وقاص بسرا، ادھروں شاکر شیر دل دا بسرا۔ دیکھاں گے ایتھے کی بنے گا۔ اوہ گُڑ جاندا پیا منڈا، کم نہیں بندا پیا، زور لگدے پئے نیں، دھکے وجدے پئے نیں، چکے جام کردا پیا طیب راجہ، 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 راجہ۔ حسنین طیب دا چھوٹا ویرا، آہ ویکھنا پینا اک واری فیر۔ زور، زور، گھڑی دیاں سوئیاں ٹک، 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 نمبر جاپھی دا۔ جی، عدیل راجہ the point ہو گیا، حسنین طیب دے بھائی دا۔ کوئی بچہ جی، عبداللہ ولد الیاس گرایا، عبداللہ ولد الیاس گرایا، جتھے وی ہے، اپنے باپو جی کولے چلے جاوے۔ حاجی لیاقت صاحب ٹورنٹو کینیڈا توں حاجی صاحب نوں سواگت کردے آں، جی آیاں نوں آکھدے آں۔ آہ دیکھ حسنین طیب، اک واری جپھے، دوآ واری ریڈاں، چڑھ چڑھ کے اپنے باپو جی دا مان ودھاؤندے ہوئے۔ جناب، ویلکم کردے آں اوہناں نے سارے متراں نوں۔ چودھری آصف چٹھہ لمبردار صاحب، جناب حاجی بوٹا وکیل کھرل اوہناں ولوں، چودھری علی سفیان چٹھہ صاحب ولوں، ماسٹر ممتاز گجر ہوناں ولوں، کاشی کھرل، خالد کھرل، فیضان کھرل ہوناں ولوں، اوہناں نے ہر متر دا سواگت۔ چل وی عثمان کلو، عثمان پت جٹاں دا، تیار بر تیار، چار بر شیرا، پولے پولے پل تردا ہویا، جیویں جٹ مربے دی سیر نوں نکلیا ہوندا۔ مورے چارے سٹاپر، کوئی اکھاں نال گٹ مچدا، کوئی لک مچدا، کوئی کھچ کھچنے دی سوچدا، کوئی ڈھاک کے رکھنے دی کوشش سوچدا۔ دیکھدے جنوں رب دیوے۔ ایس ویلے اوہ دیکھ وچالے لگا نکا رینج، چودھری جعفر گجر صاحب دبئی والے، چودھری جعفر گجر دبئی والے، اوہناں نوں نکے رینج دی انعام فیر جاؤگا۔ آ جی، آہ تے ذرا نکے رینج نے لایا ہویا لاک ہے، کیتے چکے جام ہے۔ راجہ، نکا رینج آ جا، چودھری جعفر گجر دبئی والے، اوہناں کول اپنا انعام لے جا۔ جی، چودھری جعفر گجر صاحب، نوجواناں نال محبت۔ محبت کردے پئے نیں۔ چودھری لیاقت علی جٹ صاحب دی محبت دا بہت شکریہ۔ ٹورنٹو توں اچیچا طور تے رلت کیتی۔ ایدھرلے بنے کبڈی، چودھری جعفر گجر دبئی، نوجواناں نال محبت کردے پئے، پیار کردے پئے نیں۔ ایدھروں کبڈی پاؤندا پیا منڈا، اک واری فیر میدان دے وچ جٹاں دا سوہنا پت، متھرا وجود، تے پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، پر جاپھی کہندا جانا اوکھا ہی آ، جت کے اوکھے جان دؤں گا۔ جیو جاپھیا، جیو جاپھیا۔ طیب سنگھیڑا جٹ، طیب سنگھیڑا، طیب سنگھیڑا، نمبر جاپھی دے کھاتے، نمبر طیب سنگھیڑے دے کھاتے۔ زندہ باد چودھری میاں، میرے انتہائی خوبصورت دوست میاں ظفر الطاف صاحب، ساڈے اچیچے پروہنے، اج دی جنج دے لاڑے میاں ظہیر الطاف صاحب، سو thank you, زندہ باد۔ چودھری علی سفیان چٹھا صاحب، چودھری علی سفیان چٹھا صاحب، پلیز اک منٹ۔ حاجی لیاقت صاحب، ساڈے اوہ محسن ہے۔ حاجی لیاقت صاحب ٹورنٹو توں، حاجی صاحب ویلکم کردے آں۔ ست بسم اللہ، دھن بھاگ، جی آیاں نوں۔ ساڈے سارے پاکستانیاں دا ٹھکانا ٹورنٹو دے وچ، اچیچے طور تے کبڈی والیاں دا ٹھکانا ہے۔ حاجی لیاقت صاحب ویلکم، جی آیاں نوں، دھن بھاگ ہے۔ آہ دیکھو ذرا میدان وچ ایس ویلے سوہنا ماحول بنیا ہویا، ڈکنے دی کوششاں پر پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے جڑدا ہویا۔ حاجی لیاقت صاحب فرام ٹورنٹو کینیڈا، ساڈا اوہ بھائی ہے جیہڑا بھائی ہر پاکستانی نوں جاندا ہے، کھلے دل نال اور آپ کھڑے متھے محبتاں نال ویلکم کردے ہوندے آ۔ گراؤنڈ وچ ایس ویلے دیکھ ذرا ٹکا رہ جائے۔ چودھری جعفر گجر صاحب دبئی والے، آ جی چودھری جعفر گجر صاحب، آ لگا جے فیر ٹکا رہ جائے، کیتے ہوئے چکے جام ہے۔ اور دیکھ ذرا روپنی جدا لاتا۔ آ جا چودھری جعفر گجر دبئی والے، اوہناں کول اپنا نام لے ٹکا رہ جائے۔ جی جناب ماسٹر ممتاز صاحب، سر لطف آ رہیا کبڈی دا جی۔ تہاڈی محنت رنگ لے کے کہ نواں ٹیلنٹ سامنے آؤندا اور ینگ سٹار کبڈی کھڈاریاں نوں بھرپور موقع مل رہیا 55 برج دے اس میلے تے۔ اودھروں کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر موتی بسرا، اوہ گٹا کھچیا گبھرو نے، اک واری فیر طیب سنگھیڑا کوشش کردا پیا، زور لاؤندا پیا، لگنا پتا پر بھجنا جان چھڈا کے بہت اوکھا۔ نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، کی مجال اے بلے نہ پھر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے، تے انور نکل خرمستیاں جاندیاں نیں، نک اونٹھ تے جدوں نکیل پے جے، نک اونٹھ تے جدوں نکیل پے جے۔ چودھری صدیق چٹھا، ساڈا اج دا افتتاحی پروہنا، بہت بہت تھینکس۔ چودھری محمد آصف بسرا، اودھر کوڈی پاؤندا پیا منڈا، کلیر جٹاں دا پتر۔ چل پئی چودھری جاوید کلیر جٹ، کینیڈا ٹورنٹو بہہ کے بالکل نال نال۔ اج عثمان کلیر جٹ دی کبڈی۔ آ ویکھو چھندا راجپوت، او ویکھنا پیا اک واری فیر، اک واری فیر مٹھو بسرا، مٹھو بسرا، مٹھو بسرا، مٹھو بسرا، پر نمبر عثمان کلیر۔ نو، ہر دفعہ تو میں آپ کے قابو نہیں نہ آؤں گا۔ جناب چودھری علی سفیان چٹھا صاحب ولوں ساڈے کمنٹری باکس چ اوہناں واسطے 20,000 روپیہ پجیا۔ محبتاں دا بہت زیادہ شکریہ۔ چودھری علی سفیان چٹھا، یاراں دا یار، متراں دا متر، متراں دے مڑ کے وی تھاں لہو ڈولن والے، یاراں دے ہر تھاں کم آؤنے والے۔ چودھری علی سفیان چٹھا صاحب ولوں ساڈے دوناں کمنٹیٹراں دی 20,000 روپیہ، محبتاں دا شکریہ۔ دیکھ پتلے جیہے سریر والا منڈا، ایس ویلے بولدا ہویا رندھاوا۔ چل وی ببر شیرا، نکا ریچ ہویا مورے مڑ کے، دیکھ ماردا ٹکراں، نکا ریچ، ہاں وی ریچ، اک شاندار ریچ وی ہویا جیہڑا منو بلوچ ہوراں نال وڈا ناں ہویا۔ پوائنٹ ایس ویلے ریڈر دے کھاتے ہو گیا، جڑ گیا پوائنٹ۔ جناب پیر راشد شاہ جی اور رانا عدنان غنی شاہ جی، بہت زیادہ شکریہ تہاڈا۔ جی بہت شکریہ۔ ایدھروں کبڈی ساجد رندھاوا، اک واری فیر ساجد علی منڈے دا نام، پتلا پتنگ جیہا جثہ، اکمل شہزاد ڈوگر ورگا گبھرو دا وجود، او کوڈی پاؤندا پیا منڈا، ٹچ مارن دی کوشش، ماردا پیا چھالاں، پر ریفری صاحب کہتے نو، ایسے تو بالکل نہیں، آپ دو دو بندے کیوں کیچ کرتے ہو اسے، اتنا تو بتاؤ۔ نمبر تو ریڈر کا، نمبر کبڈر دے کھاتے، میچ گیا جو مک۔ پر جی پوائنٹ آپاں دسیے، پوائنٹ کتھے اپڑے نیں؟ ایہہ بسرا، ایہہ مینوں لگدا پیا کہ ایہہ نمبر آ میرے بھرا دے کول آ۔ ایہہ کیڈا سوہنا لگا ولیمے تے آیا، اللہ جانے۔ ایہہ مینوں لگدا پیا ایہہ میچ کاٹھ چک دے نمبر نیں 19 اور ملاپور دے نمبر نیں 26.5۔ بھائی آصف، تہاڈا بہت شکریہ۔ ہاں جی، احمد جٹ، سوہنا کھڈاری ساڈا، باڈی بلڈنگ دی اک پچھان، فخرِ پاکستان احمد جٹ۔ ویرے بہت زیادہ شکریہ، لو you, بہت محبت دا شکریہ، پیار پریتاں دا شکریہ۔ ساڈے سٹیج تے بیٹھے ہوئے سارے پرہلواناں دا اچیچے طور تے بہت زیادہ شکریہ۔ میاں ظفر الطاف صاحب، پنجاب پولیس، میاں ظہیر الطاف صاحب، ساڈے USA والے، حاجی آصف لمبردار صاحب، چوہدری طارق رندھاوا صاحب، چوہدری نثار اعوان صاحب چیئرمین، میاں سہیل صاحب وائس چیئرمین، چوہدری علی سفیان چٹھہ صاحب، چوہدری جعفر گجر صاحب اور چاچا چوہدری صدیق چٹھہ صاحب، چوہدری آصف بسرا صاحب، جناب سٹیج تے بیٹھے سارے پرہلواناں دا بہت زیادہ شکریہ۔ حاجی لیاقت صاحب دا اچیچے طور تے بہت زیادہ شکریہ ٹورنٹو توں۔ اور تہاڈے واسطے سارے پرہلواناں لئی اک نظم دا ٹوٹا، جے ملک صاحب اجازت ہووے تے۔ اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ اسیں باغی ہر قانون دے، اسیں مندے اکو پیار۔ سانوں روپ کچہری پچھدی، سانوں منصف پچھدا یار۔ اسیں سولی اتے نچدے، ساڈی مقتل وچ دھمال۔ سانوں موت بلا کے لنگھدی، اسیں ہولی دیندے ٹال۔ اسیں سورج دھونوں پھڑ لیا، اسیں تارے دتے نتھ۔ ساڈے پیر ہوا دی کنڈ تے، ساڈے امبروں اگے ہتھ۔ اسیں چیتر قیدی کر لیا، اسیں پوہ نوں دتا ساڑ۔ ساڈی اکھ وچ ساون وسدا، ساڈے دل دے اندر ہاڑ۔ اسیں گبھرو دھرت پنجاب دے، ساڈے جمدے پتر شیر۔ سانوں ویری گدڑ جاپدے، سانوں کوئی نہیں سکدا گھیر۔ اسیں یار نوں کعبہ مندے، ساڈے دل دے وچ مسیت۔ سانوں جدھر سجن دسیا، اسیں اودھر دتی نیت۔ ارشاد سندھو ہوناں دا لکھیا ہویا اے کلام۔ وڈا شاعر اے، ساڈا فخر اے، ساڈا مان اے۔ جناب میاں عمران لیاقت صاحب، نظم توں خوش ہو کے میرے لئی انعام اے۔ سیٹھ عدیل رحمانی جی اور جناب میرا بھائی میاں شکیل ہوناں دیاں محبتاں دا بہت بہت زیادہ شکریہ۔ شکریہ میاں عمران لیاقت صاحب، سو thanks. اور سارے پنجابی اکٹھے ہوئے نیں۔ میاں ظہیر الطاف صاحب، بہت ساری توجہ چاہواں گا، ایہناں دے اوورسیز پاکستانی نیں۔ حاجی چوہدری لیاقت علی صاحب، بہت بہت شکریہ اوورسیز پاکستانیاں نوں۔ چوہدری جعفر گجر صاحب آف دبئی، بہت بہت شکریہ پردیسیاں نوں کہ جیہڑے اپنے خاندان، اپنے قبیلے واسطے، اپنی مٹی واسطے ایہہ پردیس دا وی ایہہ بہت وڈا دکھ سہندے نیں۔ پردیساں چ جا کے رہنا، کم کاروبار کرنا بہت اوکھا، پر پنجابیاں نوں سلام اے کہ وفادار ہے مٹی پنجاب والی تے وفادار ہے لہو پنجابیاں دا، تے یاری ایہناں دی جگ توں وکھری اے، پر ویر وی مننا پؤ پنجابیاں دا۔ تے حدوں باہریاں ایہناں وچ خوبیاں نیں، جتھے جاندے پچھان بنا لیندے، بھاویں پیٹ خاطر کتے جا بیٹھن، ٹور وکھرا ای رہو پنجابیاں دا۔ بھاویں پیٹ خاطر کتے جا بیٹھن، ٹور وکھرا ای رہو پنجابیاں دا۔ میاں ظہیر الطاف صاحب، چوہدری جعفر گجر صاحب، حاجی لیاقت علی چوہدری صاحب ٹورنٹو اور دیگر جنے وی متر نیں، جیویں ساڈا بھائی شاہ نواز چٹھہ آف مسقط، اس بھائی دی محبت نوں سلام آ۔ میاں چوہدری توقیر ناصر صاحب، چوہدری روحیل ناصر صاحب، بہت بہت شکریہ، بہت بہت مہربانی۔ یار، 50 ہونا اے نا۔ اور بہت شکریہ حاجی چوہدری لیاقت علی صاحب آف ٹورنٹو، جناب دی، ایہناں دے اگے بہت مقروض اے، ایہناں نوں محبت بھریا انعام اے۔ جناب دی محبت دا بہت بہت شکریہ، بہت مہربانی۔ راہ فیضان کھرل، تیرا بہت شکریہ، بہت مہربانی۔ اور حاجی چوہدری لیاقت علی صاحب ولوں اچیچا طور تے 10,000 روپے دا مان اے، محبت تے پیار اے، لاڈ اے، بہت شکریہ۔ چوہدری علی سفیان چٹھہ میرا بھائی، جناب دی محبت دا بہت شکریہ۔ اور ایہناں نے اچیچا طور تے 10-10 ہزار روپیہ، کمنٹیٹرز واسطے 20,000 روپے دا سنمان اے۔ جناب دی محبت دا بہت بہت شکریہ۔ چوہدری ظفر الطاف صاحب، انسپکٹر پنجاب پولیس، آہ ساڈے اچیچے پروہنے، جناب ولوں اچیچا طور تے دوواں کیمرہ میناں واسطے 5-5000 روپیہ اور 20,000 روپیہ کمنٹری باکس دے وچ مان ملیا۔ بہت بہت شکریہ چوہدری میاں ظفر الطاف صاحب، سر بہت شکریہ، بہت مہربانی، so thanks, love you very very much. زندہ باد صاحب، متراں دی محبت دا بہت شکریہ۔ لو جی، پہلا سیمی فائنل مقابلہ، 55 برج بمقابلہ ملا پور۔ یار گراؤنڈ تے ذرا پھرو پھرو نا، دائرے توں پچھاں رہیو، تہاڈی مہربانی اے، بہت شکریہ، کوآپریٹ کریا جے۔ اک واری فیر شکریہ ادا کراں گے سارے پنڈ 55 برج دا، خصوصی طور تے حاجی بوٹا وکیل کھرل صاحب دا اور میرے بھائی علاقے دی پگ، پنڈ دا مان چوہدری آصف علی چٹھہ نمبردار، بہت بہت شکریہ۔ ماسٹر امتیاز بھولا صاحب دا، ممتاز بھولا صاحب دے پیار دا بہت بہت شکریہ، بہت مہربانی کہ جیہڑے ویر موڈھے نال موڈھا جوڑدے نیں۔ کہندے کلا بندہ کجھ نہیں ہوندا، وڈا ہووے بھراواں نال۔ ایہہ بھرا موڈھیاں نال موڈھا محبتاں جوڑدے نیں تے ہر سال بابا جی الویس سرکار دا میلہ ترتیب دیندے نیں۔ میرا بھائی عمران لیاقت جی، تہاڈا بہت بہت شکریہ۔ میاں عمران صاحب، سو تھینکس، بہت بہت مہربانی، بہت بہت شکریہ۔ کاشی کھرل، خالد کھرل ویر اپنے بزرگاں دے تھاپڑے دے نال اگاں ٹردے نیں، اگاں پیر پٹدے نیں، بہت بہت شکریہ۔ آؤ جی، برجاں دی ٹیم میدان چ آ جے۔ الو سفیان چٹھہ جی، بہت شکریہ۔ شاہ نواز چٹھہ مسقط، 46 چک چٹھیاں والا شہزادہ بھائی، کبڈی پروموٹر ویر بالکل نال نال مسقط توں، بہت شکریہ، بہت مہربانی۔ سو تھینکس چوہدری علی سفیان چٹھہ صاحب دی محبت دا بہت شکریہ کہ بھائی ولوں وی 20,000 روپیہ بطور کمنٹیٹرز کمنٹری باکس وچ مان اے، محبت تے پیار اے، لاڈ اے، بہت بہت شکریہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور جناب چوہدری ظفر الطاف صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ۔ اخیر کری جان ڈئے بھائی، اللہ تہانوں سلامت رکھے بھائی آصف صاحب، اللہ ایہناں نوں سلامت رکھے، مالک ایہناں نوں بہت سارا سلامت رکھے کہ ایہہ بھائی آرٹسٹاں نال پیار کردے نیں۔ ایہہ نہیں۔ اچھا جی، پہلے سیمی فائنل ساڈے مہمان ہون گے ڈاکٹر علی حسین الائیڈ ہاسپٹل، چوہدری شاہ چٹھہ صاحب اور میاں محفوظ صاحب۔ جناب، ایہہ ساڈے تنے افتتاحی مہمان ہون گے سیمی فائنل دے۔ چاچا نہ کر، بھراوا نہ کر، ایہدا فاؤل آ۔ میرے بھراوا فاؤل آ، ایہدا نہ کر۔ کڈا انتظام کیتا ای۔ او میرے بھراوا بلیا، اللہ تینوں سلامت رکھے، نہ کر۔ بلیا بھراوا، ہیلمٹ تے رکھیا۔ کملے ایتھے کیہڑے ٹریفک والے نیں؟ ہیلمٹ سڑک تے پا کے پھرنا۔ یار تعاون کریا کرو، اندر نہ آیا کرو، مہربانی یار تہاڈی، بہت شکریہ۔ سمجھدار بندے نہیں ہوندے ہوندے پارس جی، جنہاں اعلان تے سمجھدار بندیاں واسطے اے نا۔ چوہدری آصف چٹھہ صاحب، بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد جی۔ لو جی، کبڈی دا پہلا سیمی فائنل مقابلہ بالکل تیار بر تیار۔ تھوڑی دیر توں بعد انشاءاللہ چوہدری لیاقت علی صاحب، چوہدری میاں ظہیر الطاف صاحب، میاں ظفر الطاف صاحب، چوہدری جعفر گجر صاحب آف دبئی، صدقے، زندہ باد جی۔ جناب، میرا بہت سوہنا بھائی ایس ویلے لائیو نظارے لیندا ہویا سعودیہ توں، حاجی کاشف چٹھہ صاحب، حاجی کاشف چٹھہ صاحب سعودیہ توں لائیو نظارے لیندے ہوئے، اوہناں واسطے اچیچے طور تے کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں، تاں 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا۔ پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں، 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا۔ پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ حاجی کاشف چٹھہ سعودیہ توں لائیو نظارے، شیراں دا شیر ویر، یاراں دا یار، متراں دا متر، لو you وڈا ٹرک بھر کے، حاجی کاشف چٹھہ صاحب سعودیہ توں۔ جی، حاجی کاشف چٹھہ صاحب آف سعودی عربیہ، بہت بہت تھینکس، بہت بہت مہربانی۔ پر ایہہ چوہدری علی سفیان چٹھہ صاحب، یاراں نال یاریاں نبھائیاں نال جانیاں، تے سچے دلوں جیہڑیاں نیں لائیاں نال جانیاں، تے نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں۔ یاراں نال یاریاں نبھائیاں نال جانیاں، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں۔ پہلا سیمی فائنل مقابلہ بالکل تیار بر تیار۔ ہن میدان دسے گا کہ کون چیمپئن بن کے جائے گا الویس سرکار کبڈی میلہ 55 برج دا۔ الطاف بٹ دھارووالیا، پاکستان واپڈا، اپنے ویلے دا منیا پرمنیا نام، جیہنے شہباز پاڈے ورگے ہیرے اس مٹی دے ناویں جوڑے، اس پاکستان دی کبڈی دے ناویں جوڑے۔ ایدھر فخر جہان حاجی ریاض میانہ، اک واری فیر جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغب، زندہ باد۔ ماسٹر ممتاز صاحب، سو تھینکس۔ ساڈے پہلے سیمی فائنل دے اچیچے پروہنے ہونے آ ڈاکٹر علی حسین الائیڈ ہاسپٹل، چوہدری شاہ چٹھہ صاحب اور میاں محفوظ صاحب، میاں شہباز دے بھائی، ایہہ ساڈے اس سیمی فائنل دے مہمان خصوصی ہونے آ۔ جناب، ٹیماں اگے بینتی اے کہ تہاڈے کولے 5 منٹ اے، 5 منٹاں چ دوویں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ مہربانی کر کے چھیتی بائی بن کے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ بائی بن کے آ۔ کہ طعنے مہنے من دے سارے، کہ طعنے مہنے من دے سارے۔ ہاں ہاں، کر لڑ کڈھ کر۔ ساڈے فخر جہان حاجی ریاض حسین میانہ صاحب، کہ طعنے مہنے من دے سارے، آکھے ہر سیانا۔ طعنے مہنے من دے سارے، آکھے ہر سیانا۔ ہیرا سدا ای ہیرا رہندا، ہوئے نہ کدے پرانا۔ تے جیویں اکو ای سورج جگ تے، اکو ای چن ہے پارس، ایویں ای کوڈی دے وچ ہویا اکو ای ریاض میانہ، ایویں ای کوڈی دے وچ ہویا اکو ریاض میانہ۔ لو you جی۔ جی جناب حاجی ریاض میانہ صاحب۔ اک سیکنڈ مولوی صاحب، آپاں ماسٹر بھولا بندہ چنگا ای آ۔ دی والا تے صدر والا، اوہ وی کرتا اعلان آپاں۔ ہاں جی۔ جناب حاجی ریاض میانہ، پوری دنیا چ پاکستان دے سبز ہلالی پرچم دا مان بنے اور کبڈی the history دے وچ جیہڑے بڑے تگڑے واقعات نیں، سب نوں پتہ اے، انکھاں والے چنگے لگدے نیں۔ حاجی ریاض میانہ، اج دے گراؤنڈ دی رونق، اس مٹی دا مان، اس پنجاب دا، اس پاکستان دا مان۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ شاہ نواز چٹھا ڈسکہ، 46 چٹھے۔ کبڈی دے میداناں دے وچ پلہ خرچنے والا، جیب خرچنے والا ساڈا بھائی چوہدری شاہ نواز چٹھا آف مسکا ساڈے نال بہت زیادہ پریتاں کرنے والے چوہدری شاہ نواز چٹھا مسکا، 46 چٹھے۔ کی ہے صاحب؟ اور جنریٹر تے بیٹھا ہویا بالکل لائیو، جتھے کتے کبڈی دے میلے تھپے، شاہ نواز چٹھا بھائی بالکل نال نال رہیا۔ اور میرا بھائی اچیچا طور تے الویس سرکار کبڈی میلے چ رلت کرن۔ حمید ناصر صاحب، ناصر پروار دا ساریاں دا بہت زیادہ شکریہ۔ چوہدری شاہ نواز چٹھا مسکا، 46 چٹھے والے جناب گراؤنڈ وچ پہنچ رہا ہے ساڈا بھائی چوہدری شاہ نواز چٹھا۔ تھوڑی دیر بعد ساڈے سٹیج دی رونق ادا کروگا ایہہ چٹھا صاحب۔ چوہدری شیر زمان چٹھا، چوہدری شاہ نواز چٹھا مسکا اور احتشام چٹھا۔ جناب چٹھے آ رہے 46 چٹھے والے۔ آ کہندے نا خاناں دے خان، چوہدری جنید چٹھا، چوہدری بلال چٹھا اور احتشام چٹھا جی۔ جناب ست بسم اللہ جی آیاں نوں، دھن بھاگ۔ جی تھوڑی دیر تک۔ اچھا جی، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ سردار آصف بلال چٹھہ آف امریکہ، سردار آصف بلال چٹھہ آف امریکہ۔ اور میاں سہیل صاحب وائس چیئرمین، دوواں ویراں نوں اچیچا طور تے 5-5 ہزار روپیہ، دوواں بھراواں نوں 10 ہزار روپیہ، اچیچا طور تے یونین کونسل دے پردھاناں ولوں، یونین کونسل دیاں پگاں ولوں اچیچا طور تے 10 ہزار روپیہ۔ ایدھرلے بنے عبیداللہ راجپوت، صدقے میدان دے وچ، صدقے، صدقے میدان دے وچ اک واری فیر ست بسم اللہ جی آیاں نوں، خوش آمدید جی راجپوتا۔ سچے کبڈی کھڈاری، میدان دی رونق عبیداللہ راجپوت، صدقے۔ او ماری جدوں چھال، لا کے زور پٹاں نال، اکھ دے چمک نال کمال جیہا ہو گیا، کمال جیہا ہو گیا عبیداللہ راجپوت صدقے۔ آ گیا جی ایس میدان دے وچ اوہ کھڈاری جیہدا ناں رب سوہنے نے دتا ہے۔ انڈیا توں کینیڈا، جتھے جتھے کبڈی ہوندی ہے، عبیداللہ راجپوت دا ناں چلدا ہے۔ حاجی لیاقت صاحب کٹ دو، حاجی صاحب اچیچے طور تے عبیداللہ دا کھیل دیکھنے لئی آئے ہوئے آ۔ عبیداللہ راجپوت کہ رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال، راجے کھیلے میرے سائیں۔ یار سیلفی والا کوئی نہ آوے۔ اج جدوں دی سیلفی آئی ہے، بندے سیلفش بہت زیادہ ہو گئے آ، بہت زیادہ سیلفش ہو گئے آ۔ آہ سیلفی دی وجہ توں ہی ہوئے ہوئے آ۔ عبیداللہ راجپوت ہے، آؤ میرا شیر ویر آیا ای میدان دے وچ۔ ایہہ اوہ کھڈاری جیہدے کول گڑتیاں دڑاؤندے آ لوکی، گڑتیاں دڑاؤندے آ اپنے جواکاں نوں کہ آؤن والے سمیں دے وچ کوئی عبیداللہ راجپوت ورگا کھڈاری پیدا ہووے۔ جی، ملا پور تے آؤن لگی بھائی، بھائی بھلا صاحب آ گئے بس۔ تہاڈے مگرے میں نا، تسیں پراں جاؤ، ملا پور ٹیم گراؤنڈ چ۔ آہ سیلفیاں والے بندے ڈکیو جس طرح وی ہو سکدا۔ تے عبیداللہ راجپوت نوں ذرا نا، ایہہ تسیں ماڑا کیتا پہلاں لیان دا۔ ایہنوں کوئی ادھا گھنٹہ بعد چ لیاندے میں آئے۔ خدا تہانوں سلامت رکھے۔ اور پنجابیاں دی محبت اس نوجوان نال بہت ساری ہے، بچے اور سیانے بزرگ کبڈی کھڈاری سب لوک اس نوجوان نال محبت کردے نیں۔ اور اج کبڈی دی کھیڈ پارس جی بہت اچی ہوئی پئی ہے کہ جیویں کدی انگلش کھیڈاں دے کبڈی کھڈاری سٹار ہوندے سی، اج کبڈی دے کھڈاریاں نوں اوہی محبت ملدی پئی، اوہی پیار ملدا پیا۔ جیویں راجپوت نال محبت کیتی جاندی آ۔ جیو راجپوتا صدقے، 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 بلے بلے، امبری ناں چڑھیا ہویا منڈے دا۔ جی راجپوت، امبراں تے ہوندیاں نیں گلاں تیریاں، لگ جان تینوں ایہہ دعاواں میریاں، جگ اتے وکھ تیری شان وے پنجابیا، دھرتی نوں تیرے اتے مان وے پنجابیا۔ عبیداللہ، عبیداللہ، حاجی لیاقت صاحب ٹورنٹو والے۔ عبید عبیداللہ، آپاں ایس سیزن چ نا، عبیداللہ، ایس سیزن چ آپاں فیر حاجی صاحب دے کنے خرچے کراؤنے جا کے۔ عبیداللہ، او میں کہیا ایس سیزن فیر حاجی صاحب دے بڑے خرچے کراؤنے۔ ایہناں نال رونقاں ساڈیاں۔ ٹورنٹو دے وچ ساڈا فخر ہے، ساڈا مان ہے حاجی لیاقت صاحب ٹورنٹو دے وچ۔ ایس سال تاں بہت سارے کبڈی پریمیاں نوں، کبڈی کھڈاریاں نوں بڑا مان دیندے آ۔ لو جی بھائی، ہن وادھو بندے باہر ہووے تاں سیلفیاں والے دا بالکل ہی نا۔ آہ جدوں دا کیمرا موبائل دے سامنے آ گیا نا، اللہ دی سونہہ اسیں کسے دا سامنا کرن جوگے نہیں رہے۔ جیہنوں دیکھ لو سیلفی، سیلفی، سیلفی۔ اوہ پچھلا کیمرا فیر وی کوئی ٹھیک سیگا، جدوں the front camera آ گیا نا، آہ صفدر شاد دیاں سیلفیاں دیکھ کے میں پریشان ہو جاندا۔ ایہہ اپنے ولوں وکھرا ہی ہرتک روشن بنیا رہندا۔ ایہہ سیلفیاں نہ ویرے پایا کرو۔ ہاں، مذاق۔ آہ ویکھ، ایہنوں بٹھا لو، ایہنوں۔ جا ٹر جا ایتھوں بھا۔ اور راجپوت نوں کڈھو باہر۔ او عبیداللہ، توں گراؤنڈ خراب نہ کریں، تینوں میں دس دتی گل، تیرے بہت کھڑکنے ہوندے۔ ایہنوں پھڑیو یار، کاشی کھرلے، خالد، عبیداللہ نوں پاسے کرو ایتھے یار، تہاڈی مہربانی اے، فیر زیادتی گراؤنڈ خراب ہو جاندا یار۔ مہربانی کریا جے، بہت شکریہ۔ او بھائی سیلفی والیا، او یار۔ اچھا، توں نا ملک جنا مرضی بول لے، لوکاں نوں توں مار وی لے، فیر وی عبیداللہ راجپوت، ایہہ رب نے مان دتا آ۔ میں دیکھیا کنیاں میچاں دے وچ رائل کنگ USA دا جیہڑا کپ ہے بھائی چھبے تھیاڑے نے کرایا سیگا، گجکوٹ بلال گل ہوناں نے، اوتھے اک بندے نے ایہدے کول گرتی تڑائی اور اس توں بعد ریت ہی پے گئی۔ کوئی 50 میچاں دے وچ میں دیکھیا کہ لوکی ایہدے کولوں گرتی تڑاؤندے آ اپنے جواکاں نوں کہ کوئی ساڈا پت وی عبیداللہ راجپوت ورگا نام بنے، نام بناوے۔ پر ایہہ رب دی تقسیم ہے، ہر ماں دی ککھوں انملے ہیرے نہیں پیدا ہوندے۔ جیہڑے اپنے پنڈ دا مان، اپنے نانک دادک دا مان، اپنے ویراں دا مان، اپنی کھیڈ دا مان، ایہہ عبیداللہ راجپوت۔ اوہ دیکھ کے، اوہ بچہ دیکھ۔ ہائے۔ ایدھر روحان چٹھہ ساڈا بھتیج وی، روحان چٹھہ جی، تہاڈا وی بہت شکریہ۔ تیرا ناں ہن میں لیا تاں تیرا حساب کرنے آں بعد چ۔ اور نوجوان، اور پارس جی، ایس مٹی دے شہباز پاڈے بارے میں دسدا تینوں تھوڑا جیہا۔ شہباز پاڈا جنے کھڈاری آ نا ساڈے پاکستان دے وچ، سب توں معصوم کھڈاری اے، انوسنٹ کھڈاری اے ایہہ۔ ایہہ میں تہانوں دسدا کہ اسیں کینیڈا سی نا جی ایس سال۔ پاڈا، او پاڈیا، میں دسن لگا۔ پاڈا جد ساڈے نال ٹورنٹو سی نا، الطاف بٹ، تاں ساڈا جیہڑا عاصم راجہ، مزمل سندھو ہونی ایہدے نال شغل کردے ہوندے سی۔ رات نوں کہنا، "عاصم راجے نے میرے چ جن آ گیا۔" اوہنے ساری رات پاڈے نوں سون نہیں دینا، کہنا، "میرے چ جن آ گیا۔" اور ایہہ ایڈا معصوم تے پیارا بچہ نا، ایہنے ساری رات کہنا، مینوں کہنا، "چاچو مینوں سون نہیں دیندا، ایہدے وچ جن آ جاندا۔" میں کہیا، "پت توں وی چڑیل بنے گا تاں کم ختم ہونا، نہیں تے ایتھوں جن نہیں جانے۔" فیر سویرے جاپھیاں دے جن کڈھدا وی سی۔ مالک ایہنوں سلامت رکھے۔ الطاف بٹ دھارووالیے نوں اللہ پاک عزتاں دیوے کہ پاڈے نے اوہدے زبیر کھرل، پرنس آف پاکستان بابر گجر دا شندا شاگرد آ، حاجی بوٹے کھرل دا پتر۔ اور ایہہ نوجوان وی ینگ سٹار کبڈی کھیڈن وچ بہت عمدہ پرفارم کر رہیا کہ پورے پنجاب چ نوجوان نال بہت ساری محبت کیتی جاندی آ۔ میلیاں دی رونق بندا راج زبیر کھرل، مالک چڑھدی کلا چ رکھے، ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ اور گبھرو نظر آ رہیا، ہمایوں بالا نظر آ رہیا میدان دے وچ، خالد کھرل نظر آ رہیا میدان دے وچ۔ ملاں پور دی ٹیم اگر گراؤنڈ چ آ جائے تے مہربانی ہے۔ مزمل سندھو وی آیا ہویا۔ زبیر کھرل دی ویرے ہن ایہہ حالات ہے کہ فیسکو والے اپنے نال آرڈر کرنا چاہندے آ، میپکو والے، نیسکو والے۔ اللہ پاک پت بری نظر توں بچاوے۔ حاجی بوٹے کھرل دی پگ دا شکلا اچا رکھے رب سوہنا، تیرے ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے زبیر کھرل۔ ملاں پوریو، آ گئے جی، ملاں پوریے آ گئے، آ گئے ملاں پوریے۔ پہلا سیمی فائنل 55 برج اور ملاں پور دیاں ٹیماں دے وچالے ہونا ہے۔ چوہدری آصف بلال چٹھہ آف USA، سردار آصف بلال چٹھہ آف USA، Chaudhry شیر زمان چٹھہ آف 46 چٹھے، چوہدری شاہنواز چٹھہ آف مسقط، چوہدری بلال چٹھہ اور ساڈے نال چوہدری جنید چٹھہ صاحب۔ سردار آصف بلال چٹھہ آف USA، Chaudhry شیر زمان چٹھہ آف 46 چٹھے اور چوہدری شاہنواز چٹھہ آف مسقط۔ ایس ویلے 46 چٹھے والے چٹھے ساڈے پورا بھائی جتھا بنا کے، پوری جنید بنا کے آؤندے ہوئے۔ سردار آصف بلال چٹھہ آف USA، Chaudhry Shahnawaz چٹھہ آف مسقط، چوہدری شیر زمان چٹھہ، اک سیاسی سماجی شخصیت، چوہدری جنید چٹھہ اور احتشام چٹھہ، چوہدری احتشام چٹھہ۔ چٹھے، 46 چٹھیاں والے آ گئے جی۔ کہندے نا خاناں دے خان پروہنے، چٹھیاں دے چٹھے پروہنے آ رہے ہیں۔ چوہدری آصف چٹھہ نمبردار، چوہدری علی سفیان چٹھہ اور چوہدری ماسٹر ممتاز گجر صاحب اور حاجی بوٹا وے، کاشی خان، خالد کھرل اور فیضان کھرل۔ ایس ویلے سواگت کردے ہوئے سردار آصف بلال چٹھہ آف USA، Chaudhry Shahnawaz چٹھہ مسقط، چوہدری شیر زمان چٹھہ، نوجوان سیاسی سماجی رہنما، چوہدری چوہدری جنید چٹھہ اور چوہدری احتشام چٹھہ، ساڈا کبڈی دا سوہنا کھڈاری، نیوزی لینڈ سیزن وی کھیڈ کے آیا۔ احتشام چٹھہ، 46 چٹھیاں والے، اوہ آیا شاہنواز چٹھہ۔ چٹھیا، تیریاں آساں تاں بہت دیر توں لائیاں ہوئیاں متراں نے۔ سردار آصف بلال چٹھہ آف USA، Chaudhry شیر زمان چٹھہ آف 46 چٹھے، چٹھیاں دی پگ، چٹھیاں دی شان ہے۔ اور چوہدری شاہنواز چٹھہ آف مسقط ہے، کبڈی تے پلہ خرچن والی جدھر آیا۔ چوہدری شاہنواز چٹھہ، چوہدری جنید چٹھہ، چوہدری احتشام خالد چٹھہ صاحب، ست بسم اللہ، سردار آصف بلال چٹھہ of USA۔ Welcome, welcome, ست بسم اللہ، دھن بھاگ۔ او چٹھیو، او تسیں آ گئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، اج ڈھول خوشی دے وج گئے نیں۔ چوہدری احتشام خالد چٹھہ، سردار آصف بلال چٹھہ USA، Chaudhry Shahnawaz چٹھہ مسقط، چوہدری شیر خان چٹھہ 46 چٹھے، چوہدری جنید چٹھہ صاحب، ست بسم اللہ جی، دھن بھاگ، جی آیاں نوں۔ چوہدری شاہنواز چٹھہ صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ کہ اج کون پروہنے آئے نیں، پھل کھڑ گئے نیں سوہے، امبراں دی جھانجھر چھڑکی نیں، اج دھرت دے بوہے، اج مہکیاں پوناں مہکیاں نیں، میری رب دیے روحے، اج کون پروہنے آئے نیں، پھل کھڑ گئے نیں سوہے۔ ٹیماں لائن اپ کریو جی، اچھو بھائی، اچھو بھائی، ٹیماں لائن اپ کریو۔ چوہدری علی سفیان چٹھہ، کنڈیاں مچھاں، 20,000 روپیہ کمنٹری باکس چ چوہدری علی سفیان چٹھہ صاحب ولوں 20,000 روپیہ ساڈے کمنٹری باکس چ۔ چوہدری علی سفیان چٹھہ، کنڈیاں مچھاں والا چٹھہ، اور چٹھیاں دے سدے تے سردار آصف بلال چٹھہ USA، Chaudhry Shahnawaz چٹھہ مسقط، چوہدری جنید چٹھہ، چوہدری شیر زمان چٹھہ، نوجوان سیاسی سماجی رہنما چوہدری احتشام خالد چٹھہ اور چوہدری جنید چٹھہ صاحب۔ اور دوستاں اگے ریکویسٹ ہے، کوئی بندہ پیسے اڈائے نہ۔ ایہہ مہربانی کرے بھائی علی سفیان صاحب، علی سفیان چٹھہ بھا جی، ایہہ دوستاں نوں دس دیو کوئی بندہ پیسے اڈائے نہ، گراؤنڈ دا ماحول نہ خراب کریے۔ زندہ باد جی، میرا بھائی احتشام چٹھہ، انٹرنیشنل کبڈی کھڈاری، میدان دے وچ اج دی جنگ دے لاڑے، چوہدری شیر زمان چٹھہ، 46 چک چٹھیاں، چوہدری شاہنواز چٹھہ، بہت بہت تھینکس۔ سردار آصف بلال چٹھہ آف USA، امریکہ توں آیا ہویا متر، صدقے، صدقے الویز سرکار، میلہ 55 برجاں والا، چٹھہ بردرز دی انٹری، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کہ نچدے پنجابی ڈگے ڈھول تے لوا کے، کھیڈدے نیں کھیڈاں جند تلی تے ٹکا کے، جوہر اپنے وکھاؤندے لا کے تان مترو، کبڈی بھنگڑے پنجابیاں دی شان مترو، کبڈی بھنگڑے پنجابیاں دی شان مترو۔ چوہدری محمد آصف چٹھہ نمبردار، ماسٹر ممتاز بھولا صاحب، حاجی محمد بوٹا کھرل اپنے پروہنے دا کردے پئے چاء، اچیچ کردے پئے نیں پھلاں دیاں بارشاں۔ الویس سرکار کبڈی میلہ، 55 برجاں دی بھاگاں والی دھرتی۔ اودھر چوہدری شاہنواز چٹھہ، ساڈے مہمانِ معظم چوہدری شیر زمان چٹھہ، سردار آصف بلال چٹھہ، صدقے حاجی لیاقت علی صاحب ٹورنٹو والے مزہ لیندے پئے نیں، آنند ماندے پئے نیں، سواد لیندے پئے نیں۔ چوہدری ظفر الطاف صاحب، انسپکٹر پنجاب پولیس، میاں ظفر الطاف صاحب، میاں ظہیر الطاف صاحب اور چوہدری جعفر گجر صاحب مزہ لیندے پئے نیں، صدقے۔ چوہدری آصف بل نمبردار، چوہدری طارق رندھاوا، چوہدری نثار اعوان صاحب چیئرمین، میاں سہیل چیئرمین، چاچا صدیق چٹھہ، چوہدری آصف بسرا صاحب، چوہدری جعفر گجر صاحب دبئی والے، ایہہ ساریاں پگاں سٹیج دی زینت ہے۔ اور ساڈے بہت ہی ستکار یوگ، مان یوگ، سلاہن یوگ، آدر یوگ، فخرِ جہان بابا جی مرشد سرکار حاجی ریاض حسین میانہ جی۔ اور ڈاکٹر علی حسنین صاحب، سر بہت بہت شکریہ، ساڈے اچیچے طور تے ایہہ نوجواناں نال ملاقات وی فرماؤن گے۔ ایدھرلے بنے چٹھہ بردرز، احتشام خالد چٹھہ، صدقے زندہ باد۔ چوہدری شیر زمان چٹھہ، صدقے زندہ باد۔ نہ کرو یار، او احتشام، او یار منت وی کیتی ہے، فیر اوہی کم کرن لگ پئے یار۔ کملے او بندے او، کیہڑی گل، سانوں تے ایدھر لیا۔ آؤ بھئی، اسیں کاہدے لئی آئے آں ویرے، نہ سٹ، مہربانی تیری۔ او ملنگا، نہ بھائی، بھائی آصف، اسیں تے اعلان کیتا، ہن تسیں مرضی اپنی کرنی آ۔ آصف صاحب، احتشام۔ ایہہ شیری نیں، اپنے بھرا نیں، اسیں کجھ کہہ نہیں سکدے۔ اج جنے پیسے سٹے، ایہنوں بھاویں 10 نہ دے، بھاویں 100 نہ ساڈے ول گھل دے۔ کوئی گل نہیں، مرضی۔ احتشام، احتشام۔ او ببر شیرا چٹھیا، آصف بلال چٹھے، ببر شیر نہ کر، ویکھ لے فیر۔ میرا بھائی اس طرح نہ کر۔ بھائی شیر زمان صاحب، چودھری شاہ نواز چٹھہ صاحب، سردار آصف بلال صاحب USA۔ ایہہ بچے باہر کڈھو ذرا، بچے باہر کڈھو۔ بھائی علی سفیان، آپاں تے ریکویسٹ کیتی سی، ماسٹر صاحب ترلا وی کیتا سی، لیکن فیر وی چلو کوئی گل نہیں، ایہہ 19-21 ہو جاندی اے، لیکن ہن 19-21 رہوے، 19-28 نہ کتے ہو جائے۔ مہربانی۔ صدقے۔ حاجی لیاقت علی صاحب، سواد پنجاب دا فیر پنجاب ہی آ نا، جو مرضی ہو جائے۔ ایہہ دھدل اے مٹی، ایہدا سواد ہی اپنا، ایہدا نشہ ہی اپنا، اللہ جاندا۔ حاجی صاحب ٹورنٹو توں ایتھے آہ گھٹا ہی تاں ویکھن آئے آ، نہیں تے ٹورنٹو دا وی ایہہ گھٹا نہیں نا ہوندا۔ اوتھے تاں میری گھر والی جد میں کینیڈا سی، فون کر کے آہندی آ بئی تیری طبیعت کیویں؟ میں کہیا میں بڑا پریشان آں۔ کہندی کیوں؟ میں کہیا اک تاں گھٹا نہیں ناساں چ گیا، نہ دھواں گیا، دوآ کوئی ہارن ہی نہیں وجاؤندا، پتہ نہیں گڈیاں چ ہارن ہی ہے نہیں۔ ایتھے آئے تاں شکر اللہ دا، گھٹا وی دیکھیا اپنا، اپنی ٹیں ٹیں پاں پاں وی سنی اے۔ لائناں چ لگے ہوندے آ، کاہلی زمانے توں موتی آ تے ترقی آنے دی۔ حاجی صاحب، میں اگے وی اعلان کیتا۔ اچھا یار، میری گل سنو، میلہ کمیٹی ولوں اعلان آ، اس توں بعد وی کوئی بندہ گراؤنڈ چ پیسے نہ اڈاوے۔ ایہہ فیر زیادتی آ، ساڈے نال محبت نہیں، ساڈے نال زیادتی آ، کہندے پڑ خراب ہو جاندا۔ لہٰذا تسیں ساڈے عزت والے جو، مان جوگ جو، آدر جو، تہاڈے نال پیار اے، محبت اے، لیکن تسیں وادھا نہ۔ ادھر فیر گپی جی، عبید اللہ راجپوت، انٹرنیشنل کبڈی کھڈاری، چودھری بشارت جٹ، لوکیاں والا شہزادہ بھائی، ایہدے گپی دتی جانی اے اس پتر نوں، اس بچے نوں۔ عبید اللہ راجپوت صدقے واہ مالکا، ایہنوں کہندے عزتاں جی، جیندا رہوے لاچیا تے پگ والیا۔ میں اگے گل کیتی، تیرے اتے دھرتی نوں مان وے پنجابیا، جگ اتے وکھ تیری شان وے پنجابیا۔ عبید اللہ راجپوت اچیچا طور تے اس بچے نوں گڑتی دے رہیا، گڑتی دے رہیا۔ ادھر کبڈی، ٹریے کبڈی دے نال کبڈی پاؤندا پیا مہر کھرلاں دا پت، چاچے بوٹے کھرل دا پتر، پرنس آف پاکستان بابر گجر دے کول ٹریننگ۔ پہلی کبڈی تے زور لگا، بسرے نے کیتی کوشش، لک تے چڑھائیاں، نمبر کدھر گیا؟ اصغر علی اچھو دسے گا۔ بندے باہر کڈھو بھائی، بھائی بندے باہر کڈھیا جے بھائی، بندے باہر کڈھو، بندے باہر کڈھو سر، بندے باہر۔ بہت مہربانی۔ نمبر وقاص بسرے دے کھاتے۔ شاہد رحمانی، نمبر کدھر گیا؟ اچھا جی، شیر خان۔ بار بار اعلان کیتا گیا، پر جتھے اپنے ساڈے حاجی بوٹا کھرل ہوناں ولوں، آصف چٹھہ، نمبردار علی سفیان چٹھہ ہوناں ولوں، ماسٹر ممتاز گجر ہوناں ولوں اعلان سی کہ پیسے نہیں سٹنے۔ چلو کوئی نہیں، ہو گیا۔ سردار آصف بلال چٹھہ آف USA، چودھری شاہنواز چٹھہ مسقط، چودھری جنید چٹھہ صاحب، احتشام خالد چٹھہ اور ایہناں دے سیاسی رہنما چودھری شیر زمان چٹھہ صاحب، 46 چٹھے والے۔ سٹیج تے چٹھے سج گئے آ، سوہنا گلدستہ بن گیا، رنگ برنگے پھل، آپو اپنی بھاشا، 46 چٹھیاں دیاں پگاں، 46 چٹھیاں دیاں چدھراواں، چودھری شاہنواز چٹھہ مسقط، چودھری شیر زمان چٹھہ، چودھری جنید چٹھہ، چودھری احتشام خالد چٹھہ اور سردار آصف بلال چٹھہ USA ساڈے سٹیج دی رونق بندے ہوئے۔ پہلا سیمی فائنل، پٹاکے پینے آ۔ الوید سرکار کبڈی کپ جیہڑا ہر سال 55 برجاں دی دھرتی تے ہوندا اے۔ اج پورے بھار نال سجیا ہویا میلہ، آخری دن اور وڈیاں چدھراواں، وڈیاں پگاں، سٹیج دی زینت بنے ہوئے چودھری علی سفیان چٹھہ صاحب، ساڈا کھلیاں مچھاں والا شہزادہ چٹھہ، اوہدے کولوں 20,000 روپیہ ساڈے دوہاں کمنٹیٹراں لئی۔ چودھری علی سفیان چٹھہ صاحب، بہت بہت شکریہ۔ جی، چودھری میاں ظفر الطاف صاحب، انسپکٹر پنجاب پولیس بھائی ولوں اچیچا طور تے دوواں کمنٹیٹراں واسطے 10-10 ہزار روپیہ، 20,000 روپیہ مان اپڑیا۔ بہت بہت شکریہ، بہت مہربانی۔ چودھری میاں ظفر الطاف صاحب، سر بہت شکریہ۔ چودھری علی سفیان چٹھہ صاحب، بہت شکریہ۔ اور میاں ظہیر الطاف صاحب USA، اس بھائی دی محبت دا بہت شکریہ کہ اچیچا طور تے چودھری نثار اعوان صاحب ولوں 20,000 روپیہ، چودھری میاں سہیل صاحب ولوں، ساڈے چیئرمین اور وائس چیئرمین ولوں وی وڈا ستکار پجیا، محبتاں دا بہت زیادہ شکریہ۔ ساڈے سارے پروگراماں دا 46 چٹھے والے جتھیاں نے آ کے اپنا پورا بھار بنا کے پے گئے آ۔ سٹیج دی بن گئی اے رونق۔ 46 چٹھے والے جتھے، چودھری شیر زمان چٹھہ، سیاسی سماجی رہنما سردار آصف بلال چٹھہ USA، Chaudhry Shahnawaz چٹھہ مسقط، چودھری جنید چٹھہ صاحب، چودھری احتشام خالد چٹھہ صاحب، سوہنے چٹھے ساڈے سٹیج نوں رونق بخشدے ہوئے۔ اور سیمی فائنل پہلا سٹارٹ اے۔ حسنین طیب ملا پور ولوں ریڈ لئی تیار اے، ایس ویلے تیار بر تیار اے۔ چل بئی چل، حسنین طیب ایس ویلے ملا پور ولوں ریڈ پاؤن لئی تیار پہلے سیمی فائنل دے وچ۔ اگے کھڑا ہویا عبید اللہ راجپوت۔ میاں عمران لیاقت صاحب آف رنگل ننگل، تہاڈے پیار دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ آ گیا حسنین طیب اور دیکھ عبید اللہ راجپوت اے، ایس ویلے سیٹ کھڑا تگڑا ای۔ آہ دیکھ شہزاد وڑائچ کھڑا اے، شہزاد چٹھہ کھڑا اے، شہزاد چٹھہ۔ آہ دیکھ عاطف کھرل، پوائنٹ کیہدا ہویا جی؟ پوائنٹ ہو گیا حسنین سید دے کھاتے۔ ملا پور نے پہلا سیمی فائنل چلدا ہویا پوائنٹ جوڑ لیا اپنی ٹیم دے کھاتے۔ شہباز پاڈا آ گیا کہ دھرتی دا دل دھک دھک کردا، جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر، تیرے ورگا کھیڈ، مونگلیاں وانگوں پنیاں تیریاں، چھاتی جیویں چھیڑ، جثہ پورا پر مردانہ، کھیڈ کبڈی کھیڈ جوانا۔ شہباز پاڈا ایس ویلے بولیا ہے دھاوا میدان دے وچ، ٹکر ہو گئی اے۔ ابو سفیان رندھاوا، ملا پوریا منڈا، آہ دیکھ رچکانیاں اور پوائنٹ شہباز پاڈا جوڑدا ہویا ایس ویلے اپنی کلب دی خاطر۔ چودھری شاہ چٹھہ مسکت جی، سردار آصف بلال چٹھہ صاحب، جناب چودھری جنید چٹھہ صاحب، چودھری شام خالد چٹھہ صاحب اور چودھری شیخ زمان چٹھہ جی۔ کھٹ لانا جیہڑا عثمان میدان دے وچ آ گیا۔ سجی کنی عاطف کھرل، کھبی کنی شہزاد چٹھہ، وچالے خالد کھرل کھڑا اے اور عبیداللہ راجپوت آ ہویا کھچ کے موہرے۔ ہائے ہائے، ایہدا دھکا جنے کھانا، پیراں تے نہیں رہنا، وڈے وڈے مار کے بھائیا اوکھا اس نال کھہنا۔ چل وی اگلی ریڈ لئی آ گیا۔ جی مہربانی اے چاچا جی ساڈے، تہاڈا اللہ تہانوں بھلا کرے تہاڈا۔ بہت شکریہ۔ افضل کھرل آ گیا میدان دے وچ، افضل کھرل دا ٹچ اے۔ آہ دیکھ ذرا، حسنین سید دا چھوٹا بھائی عدیل راجہ، افضل کھرل اور پوائنٹ ہو گیا 55 برج دے کھاتے۔ نمبر 55 برج دے کھاتے۔ پہلا سیمی فائنل مقابلہ، کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر کاکا جٹ، دولت تے سکھاں دی دویتڑی، بگے رنگ دی پائی ہوئی نکر، کوڈی کوڈی الاپدا، عبیداللہ راجپوت، خالد کھرل، دیکھنا پئے گا کیہنوں کرے گا ٹچ، کون کرے گا دلیری۔ اودھروں نکل راجپوت، راجپوت چن، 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 چن۔ نمبر راجپوت دا، نمبر 55 برج دا۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ محمد عابد کھرل۔ چل پئی کھرلا، سوہنا کمایا ہویا سریر، سوہنا کمایا ہویا جثہ۔ اودھروں بسرا، اودھرلے بنے طیب سنگھیڑا، بسرا، بسرا تے عابد کھرل، بسرا، عابد کھرل، بسرا، عابد کھرل۔ 55 برج دا میلہ، چودھری شاہنواز چٹھہ، شیر زمان چٹھہ۔ ہائے، نمبر تے کھرل دا، نمبر کھرل دا، نمبر کھرل دا۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان چ اک واری فیر، چل پئے شہزادیا۔ عبدالرحمن رندھاوا، آہ دیکھ ٹکر ہو گئی، عاطف کھرل لگ گیا ای، خالد کھرل دا چھوٹا بھائی، کہ لکھ یاراں نال ہووے یاری، ہوندی بھائیاں نال سرداری۔ آہ دیکھ کھرلاں دے پت سرداری کردے ہوئے میدان دے وچ، کوکے جڑدے ہوئے، سراندے ہوئے، عاطف کھرل نے ایس ویلے پکڑ سوہنی بنائی ہوئی اے، چلدی ہوئی گھڑی، بیتدا ہویا سماں اور پوائنٹ ہو گیا عاطف کھرل دا۔ او ویرے تاڑیاں مار دیو سارے، پوائنٹ 55 برج دا۔ آ گیا حاجی بوٹے کھرل دا شیر پت، زبیر کھرل، پرنس آف پاکستان بابر گجر دا شیر۔ ایس ویلے عاطف کھرل، سٹیج تے آ جا پت، اپنا انعام لے جا کے۔ او دیکھ وقاص بسرا لگا اور چھاتا رتاری کہندا ڈبل ٹچ the point جیہڑا ہے، ایس ویلے زبیر کھرل جوڑدا ہویا۔ منڈا دیکھنے وی سوہن سنکھا اے اور سبھا وی بڑا ساؤ اے، بڑا نیک طبیعت دے نال نظر آؤندا اے زبیر کھرل۔ کبڈی پاؤن واسطے حسنین طیب، ملا پوریا شہزادہ، ڈویژن فیصل آباد دی کیتی منڈے نے کپتانی۔ اگے برجاں دے چار تھم، چار جاپھی۔ او منڈا کھبی کنی توں کوششاں، پر حسنین طیب کہندا نو، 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 مجھے تو جیتنا ہے۔ نمبر حسنین طیب دا۔ کبڈی پاؤن واسطے انٹرنیشنل کبڈی کھڈاری، آکاش دا مان، ننکانہ صاحب دا مان، منڈا اس ٹائم پاکستان دا سرے دا کبڈی ریڈر، ورکاں دا پت پاڈا پاڈا، حوصلہ بلند، سینہ چوڑا جٹ دا، ایویں تے نہیں پنڈ پنڈ رولا جٹ دا، جٹ دے رولے، گروپ دا الطاف بٹ، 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 پر نمبر پاڈے دا۔ چل وی عثمان آ گیا، عثمان نے بولیا دھاوا۔ شہزاد چٹھیا، جپھا کاٹا کوہلی حسین کول 1000 روپیہ ہر جپھے دا ہوؤ گا۔ عثمان پلیر آ پوائنٹ دا کر لیا وادھا۔ آ گیا افضل کھرل میدان دے وچ کہ مولا وارث اے، مولا وارث اے، توں جے سونا نہیں تاں کی، او تیرا یار تاں پارس اے، مولا وارث اے، تیرا یار تاں پارس اے۔ افضل کھرل نے پوائنٹ دا کر لیا وادھا۔ اگلی ریڈ تے کاکا جٹ، پٹ تے مار کے تھاپی، بولے بولے پپ دھردا پت جٹاں دا، موہرے عبیداللہ راجپوت۔ چن جاپھی، عاطف کھرل، شہزاد چٹھیا، 1000 روپیہ ڈاکٹر علی حسین ولوں اور خالد کھرل، چار تھم کھڑے آ، مار لیا شہزاد چٹھے نے۔ ڈاکٹر صاحب، 1000 تہاڈا، ایس ویلے لگدا کڈھا لینا جیب چوں۔ چٹھا، چٹھا، چٹھا بہریا ہویا اور پوائنٹ دیکھدے آں کیہدی ہک تے جڑدا۔ آ کاکا جٹ اور شہزاد چٹھا، ہکاں چ وج گیا ہکاں اور پوائنٹ کاکے جٹ دا ہو گیا۔ جی، نمبر کاکے جٹ، نمبر چٹھے دا، نمبر جاپھی دا۔ کبڈی پاؤن واسطے عابد کھرل۔ اک واری فیر اچا لما قد گبھرو دا، کوٹھے جڈا گبھرو، کوڈی کوڈی الاپدا پیا۔ لگے گا پتہ وقاص بسرا، لگے گا پتہ طیب سنگھیڑا، عدیل راجہ، کون کرے گا ٹرائی؟ صدقے ایدھر ودھدے پئے انعام۔ اوہ نکلیا اک واری فیر طیب سنگھیڑا، عابد کھرل، عابد کھرل، عابد کھرل، اوہ جاندا اے نمبر عابد کھرل دے کھاتے۔ چودھری شاہنواز چٹھا، چودھری شیر زمان چٹھا، سردار آصف بلاج چٹھا USA، Ehtesham چٹھا، جنید چٹھا۔ کبڈی پاؤندا پیا منڈا عبدالرحمان، اک واری فیر میدان دے وچ چل پیا عبدالرحمان، پا دے کوڈی، کوڈی، کوڈی۔ او 2 نمبر تے منڈے دی ٹرائی، پر نمبر توں ریڈر کا، نمبر کبڈر دے کھاتے۔ میاں ظفر الطاف صاحب لطف لیندے پئے کبڈی۔ چل وی زبیر کھرل نے بولتا دھاوا، ایس نے بولیا ہے دھاوا۔ حاجی بوٹے کھرل دا شیر پت زبیر کھرل، 55 برج، ایڈا گراؤنڈاں چ کھیڈ کے وڈا ناں بنایا۔ وقاص بسرا لگا، آ وقاص بسرا، زبیر کھرل، زبیر کھرل، آ جاندا ای چھاں کر کے، سوہنا ایہدا تاں کر کے، آ جاندا ای چھاں کر کے، سوہنا ایہدا تاں کر کے۔ حسنین طیب ایس ویلے میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ آصف ساؤنڈ والے ویرے، سواد آؤن ڈیا، سواد آؤن ڈیا، میرے ساؤنڈ دا چس آ رہیا۔ حسنین طیب دا بولیا دھاوا، آ دیکھ ٹکر ہو گئی ہے، ایس ویلے ٹکر دی کوشش کیتی ہے، پر پوائنٹ حسنین طیب جوڑدا ہویا ایس ویلے اپنے کلب دی کھاتا۔ جی، نمبر حسنین طیب دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے شہباز پاجا برک جٹ، 61 پنڈ منڈے دا، کوڈی کوڈی کردا پیا میدان دے وچ۔ اک واری فیر لگنا پتہ، پر اوہدی فطرت قہر نہ چھڈے تے سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے، اوہنوں آکھو شہر نہ چھڈے۔ نمبر پاڈے دے کھاتے، نمبر پاڈے دے کھاتے، 55 برج دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے ٹر پیا عثمان کلیر جٹ۔ چل وئی جٹا، پا دے کبڈی۔ لگنا پتہ ایتھے پٹ کھڑکایا، ٹر پیا۔ صدقے کہ دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ آزار بڑے نیں، پر کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ تے مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھل سی یار بڑے نیں۔ عثمان کلیر جٹ، اودھروں حماد چٹھا، پر نمبر کلیر جٹ دا۔ ہاں جی، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ چل وی آ گیا افضل کھرل ایس ویلے میدان دے وچ، بولیا ہے دھاوا۔ سوہن سنکھا منڈا کھرلاں دا، سوہنی گوری دا جوان ہے، پنڈے وچوں کوڈی جھاتیاں پاؤندی ہے۔ حاجی لیاقت ٹورانٹو والے چس لیندے ہوئے کبڈی دا۔ چودھری شاہنواز چٹھا مسقط، سردار آصف بلال چٹھا صاحب USA، Chaudhry جنید چٹھا صاحب، چودھری شیر خان چٹھا، چودھری ارشاد خالد چٹھا صاحب، 46 چٹھیاں والے کٹ لیندے۔ پوائنٹ کہندے ایس ویلے جاپ لین دا ہو گیا۔ چل وی کاکا جٹ تیار بر تیار ہے۔ کہندا دو شوق متراں دے، پاؤنا بھنگڑا تاں کھیڈنی کبڈی، دو شوق متراں دے۔ آ دے ذرا کاکے جٹ دا ٹچ اور پوائنٹ دا کردا ہویا وادھا۔ چل وی عابد کھرل آ گیا میدان دے وچ۔ اج وی عابد کھرل دا بولیا ہویا دھاوا کہ شوق جٹ دے کی پچھنی اے گوریے، شوق جٹ دے کی پچھنی اے گوریے، نی سنی دا دوسانجھاں والے نوں، میچ دیکھی دے کینیڈا کپ دے، سنی دا دوسانجھاں والے نوں۔ آ دے ذرا وقاص بسرا، عابد کھرل، پوائنٹ ہو گیا 55 برجاں دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے عبدالرحمان، اک واری فیر اگلے کھرل، اگلے بنے عبیداللہ راجپوت، اگلے بنے شہزاد چٹھا، چٹھا فیر نکلیا باہر۔ عاطف کھرل دی کوشش پوری آ، اوہ ویکھو دھون تے بانہہ، پر نمبر عبدالرحمان، عبدالرحمان، عبدالرحمان دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے پرنس آف پاکستان بابر گجر دا شاگرد منڈا زبیر کھرل ٹر پیا۔ 55 برجاں والا منڈا ضد کردا اے، اوہ لفظاں توں گانہہ نہیں سندا۔ آ لگنا پتہ، آ لگنا پتہ، آ لگنا پتہ، پر نمبر ریڈر دا۔ ہاں جی ویرے، پوائنٹ سانوں دسنا اے۔ پہلے سیمی فائنل دا پہلا ہاف ختم ہویا۔ سردار آصف بلال چٹھہ صاحب، چودھری شیر زمان چٹھہ، چودھری شاہنواز چٹھہ مسقط، چودھری جنید چٹھہ، چودھری ارشاد خالد چٹھہ صاحب۔ جناب محبتاں، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ ساڈے لئی 10 پوائنٹ ہیگے آ، 10.5 ملاں پور دے تے 15 پوائنٹ برجاں دے۔ تاڑیاں مار دیو سانوں۔ جی، آہ لائٹاں ذرا فٹ کرو، ویڈیو ٹھیک نہیں آ رہی، مہربانی کرے۔ پوائنٹ کنے پارس جی؟ 10، 10.5 اور 15۔ جناب چودھری علی سفیان چٹھہ جی، چٹھہ صاحب، پارس ایڈا لمبا دیکھ کدے وی نہیں ہمبی دا۔ بھاویں موہرے پہاڑ آ جائے، آپاں نہیں او کمبی دا۔ تے مرد منہ پھیردے نہیں ٹوئے ٹبے کھڈیاں توں۔ ٹور ٹپے نال جینا سکھیا ہے وڈیاں توں۔ جنہاں دے وڈے ٹور ٹپے نال جیندے ہون نا، آؤن والیاں نسلاں ڈی این اے دی وجہ توں ہی ٹور ٹپے نال جیندیاں۔ آہ دیکھ ذرا، آ گیا عثمان کلیر۔ عثمان کلیر جٹ، کیتا رب سچے نوں یاد، ٹر پیا۔ اگلے بنے عبید اللہ راجپوت ویٹ کردا پیا۔ ماسٹر ممتاز جی، آہ ویکھ لئیے، میلہ پھب گیا۔ ایدھر گل اڑی ہوئی آ، ایدھر کم پھسیا ہویا، آپاں ایتھے ہی رہنا گھڑی دی گھڑی۔ اور راجپوت، راجپوت تے کلیر جٹ، راجپوت تے کلیر جٹ، راجپوت تے کلیر جٹ، راجپوت، راجپوت، عبید اللہ۔ اس سائیاں دے رستے ڈکے، اس کڈیال نے منگے، تگڑا تے جوشیلا کوئی وی ایہدی وار نہ لنگھے۔ ہتھ راجپوت دے لوہے دے پنجے، جتھے رکھے کس کے، پھرتیلا چیتے ورگا ہے بھئی، جان نہ دیوے دس کے۔ کبڈی پاؤن پنجے، زور، دیکھنا پینا، دیکھنا پینا۔ طیب ابو سفیان رندھاوا جٹ، ابو سفیان رندھاوا، رندھاوا، رندھاوا جٹ۔ شاہنواز چٹھہ مسقط، 46 چٹھیاں دی پگ ہے، سوہنا پت چٹھیاں دا، سٹیج تے تہانوں یاد کر رہیا۔ آہ دیکھ لگا منڈا مورھے ہو کے، ٹکرے دیاں کوششاں، پیندے پٹاکے، لگدے زور، وڈیاں توں وڈیاں چدھراواں اج اک مٹھ ہو کے سٹیج سجا چھڈیا۔ سر چودھری علی سفیان چٹھہ صاحب، محبتاں، پیار پریتاں، آہ چن چھیڑ لیا، آہ چن چھیڑ لیا کہ ٹرن دے ویلے ہتھ بنھ بنھ کے تینوں کیتیاں یار نصیحتاں، تے تھاں تھاں یاری ہو چھوڑ۔ اساں تاں تیری نیتوں نیتی بھل گئیاں یار مسیتاں، تے روکی پچھدے رہے تیتھوں، سانوں پے گیا وانگ تویتاں۔ ایہہ تویتاں وانگوں چمڑن والا منڈا۔ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہونی ماں اینوں گڑدی۔ نمبر پاڈے دا، نمبر شہباز ورک the. Kabaddi پاؤن واسطے عبدالرحمان، اک واری کھرل، صدقے کھرلاں دا پت، حاجی بوٹا کھرل، کبڈی دا پیار کرن والے کی ٹچ ماریا۔ نمبر اک واری پھر افضل کھرل دے کھاتے، 55 برج دے کھاتے۔ چل وی سوال ہے، بول ذرا دھاوا میدان دے وچ، سوہنا کبڈی ماحول بنیا ہویا۔ کہندا کھیڈاں وچ اچی ہے بس ذات کبڈی دی، لبھی سانوں لہو وچوں سوغات کبڈی دی۔ تاڑ پھس والا میچ ہووے تاں لوکی کہندے آ، او پارس مونہوں سجدی ہے گل بات کبڈی دی، پارس مونہوں سجدی ہے گل بات کبڈی دی۔ عثمان کلیر نے پوائنٹ وادھا کیتا، شہزاد چٹھے نال ٹکر ہوئی سی۔ آ گیا اک واری فیر زبیر کھرل کہ حسن دانی ہو گئے ہو، نمبر وانی ہو گئے ہو، اڈیاں چک چک دیکھن لوکی۔ کھرل جی چانی ہو گئے ہو، کھرل جی چانی ہو گئے ہو۔ زبیر کھرل ٹکر ہوئی ہے اور پوائنٹ دا، کہندے جی پوائنٹ ایس ویلے جعفریان دے کھاتے جڑدا ہویا۔ اصغر علی اچھو دا فیصلہ، نلے والے دی دھرتی دا ساڈا انٹرنیشنل ریفری حسنین طیب آ گیا۔ چل وی حسنین طیب، کبڈی پاؤندا پیا ملاں پور دا شہزادہ۔ اک واری پھیر کھرلاں دے پت تے، عاطف کھرل دے پر نمبر ٹچ ہویا۔ عبیداللہ راجپوت نوں نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے اک واری پھیر چل پئی شہزادیا، پا دے حملہ کر دے، لگنا پتا آ، ویکھنا پینا ایتھے کنوں کرے گا ٹچ منڈا۔ ویکھدے آں عتیق باجوہ، عتیق باجوہ صاحب ساڈے بھائی بابا چک والے، وڈی چدھرا، وڈی پگ، چودھری عتیق باجوہ آف بابا چک۔ تھوڑی دیر بعد ساڈے سٹیج دی رونق بن جا رہے ہے۔ ساڈے علاقے دیاں پگاں چدھراواں چ اچا سچا ناں، چودھری عتیق باجوہ آف بابا چک۔ کاکے جٹ نے بولیا ہے دھاوا، خالد کھرل، حاجی بوٹا وکیل کھرل صاحب، چودھری عتیق باجوہ آف بابا چک، اوہناں دا سواگت کرن لئی پجے ہوئے آ۔ اور گراؤنڈ چ ایس ویلے شہباز پاڈا۔ چل پئی پاڈیا، پا دے کبڈی۔ اک واری پھیر الطاف بٹ the پگ دا شملہ۔ او ویکھو ٹچ ماردا۔ او پاڈے دیاں۔ پاڈا، پاڈا ادھر۔ ایدھروں کبڈی پاؤندا پیا منڈا۔ اک واری فیر حسنین طیب، اوہ لگا ٹچ، صدقے دیکھنا پینا۔ زور بگانے گھلنا، بندہ ہووے دلیر جیہا۔ کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ عابد کھرل دی ریڈ، صدقے۔ عابد کھرل، چل وی چل۔ ابو سفیان رندھاوا، وقاص بسرا اور عدیل راجہ۔ ایس ویلے سیٹ دا بڑا ہی تگڑا ملاں پوریاں دا وی۔ دیکھدے آں، آہ دیکھ ٹکر ہوئی چودھری احتشام خالد چٹھہ صاحب۔ آہ دیکھو، تہاڈے والا تاج ہے رکھیا ہویا تھلے، وقاص بسرے نے پکڑ بنائی ہوئی ہے۔ آہ کہندے نا، اکھ لڑ جے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ دل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس ہے، غصہ چڑھ جے چھل دیندے نیں، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ چودھری شاہنواز، آہ ڈھولاں دے پچھے جاؤ ذرا ویرے، آہ ڈھولاں دے پچھے جاؤ۔ چودھری عتیق باجوہ صاحب دا سواگت کرنا ہے۔ چودھری عتیق باجوہ، پاوا چک ہے، ڈھولاں دے پچھلے پاسے چل جاؤ۔ آہ جن ویر گیا، آہ جن ویر گیا، آہ جن چمبڑ گیا، آہ دیکھ جن چمبڑ گیا، آہ دیکھ ذرا، آہ بئی، آہ جٹا، آہ دیکھیں، ایہہ وڈا مل ہے کبڈی دا۔ تاڑی مار دیو یار ذرا عبیداللہ راجپوت واسطے سارے رل کے۔ جی۔ ایہہ تاڑیاں تیریاں پوری دیاں وج گئیاں پوری دنیا چ۔ مالک ایہنوں سلامت رکھے، اللہ پاک ماڑی نظر توں بچاوے، تتی ہوا توں بچاوے۔ اودھرلے بنے زبیر کھرل اک واری فیر ماریا ٹچ، ٹر پیا نمبر دا اضافہ کرن واسطے، نمبر ودھاؤن واسطے 55 برجاں دا۔ او طیب، اک نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے، کبڈی پاؤن واسطے حسنین طیب۔ اک واری فیر منڈا کپتانی کردا پیا ملاں پور دی، ٹر پیا کوڈی دی ریڈ تے۔ کبڈی، کبڈی، کبڈی الاپدا، حوصلہ بلند۔ اے زور، پر نہیں، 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 تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں؟ بھئی لج مارے ماپیاں دی۔ ریڈ تے اک واری فیر پنجابی شیر، اگلی ریڈ تے فیر اک واری فیر پاڈے دی کبڈی پے گئی آ۔ اویس بسرا پھیردا پیا، پھیردا پیا سنگھیڑیاں دا پت۔ عدیل راجے دی کوشش پر نمبر ورک جٹ دا، پاڈے ورک دا۔ عبیداللہ راجپوت جن ویر گیا، جن ویریا ہویا سی۔ آہ دیکھ کاکا جٹ اور عبیداللہ راجپوت دی راک چٹان وی آکھیا جاندا ہے۔ اور پوائنٹ ہو گیا کاکے جٹ دا۔ ایہہ پوائنٹ اب چودھری شاہنواز چٹھہ صاحب تہاڈے واسطے کہ جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ، جے سلام نہیں کردا، رہن دینا بڈھے ہتھ، تے لوکاں ہتھ نال صدقے وارے، تاں میں وار کے سدھے ہتھ، تاں تیرے ہتھ وچ دے چھڈیا اے، ہن پیا موجاں لٹے ہتھ۔ چودھری ایدھر راجپوت جاندے گٹ کیچ، کالی تتری کمادوں نکلی، اڈدی نوں باج پے گیا، اڈدی نوں باج پے گیا، اڈدی نوں باج۔ نمبر کالو دا، نمبر کلیر جٹ دا، نمبر کلیر جٹ دا۔ کوئی گل نہیں، گرتے ہیں شہسوار ہی میدان۔ پاڈا، ٹورنٹو دے اس نوجوان نے دھوڑاں پٹیاں پاڈے نے۔ آ جا، آ جا میرا ویرا باہر۔ چودھری عتیق باجوہ، آہ پاوا چک ہے۔ ایہہ سوہنے گلدستے وچ اک سوہنے پھل دا وادھا ہوندا ہویا۔ جناب عزت مآب ذی وقار محترم چودھری عتیق باجوہ، پاوا چک ہے۔ چودھری حاجی بوٹا کھرل وکیل، اوہناں دے نال براجمان اپنی سٹیج دی زینت بنے ہوئے چودھری آصف چٹھہ نمبردار صاحب، چودھری علی سفیان چٹھہ، ماسٹر ممتاز گجر، کاشی کھرل، خالد کھرل، حاجی رمضان کھرل اور چودھری فیضان کھرل صاحب۔ پوائنٹ دسو۔ لو جی، ایہہ میچ جت گئے نیں برجاں دی ٹیم، ادھے پوائنٹ توں برج جت گئے نیں ملاں پور توں۔ ہن دھاروال اپنا تہاڈا بچہ جیویں 70 والا اور عتیق باجوہ میرے بھائی ولوں اچیچا طور تے۔ اور بھائی شیر زمان چٹھہ میرا بھائی آ مسقط، ایہناں ولوں اچیچا طور تے سنمان جا رہیا۔ چودھری عتیق باجوہ صاحب ولوں ایہہ کوئی وڈی اماؤنٹ ہی جا رہی ہے مینوں لگدی ہے، ایدھروں شاہنواز چٹھہ جی ولوں، میرے بھائی ولوں۔ بہت شکریہ عتیق باجوہ بھا جی، بہت بہت شکریہ۔ کدھروں جی؟ اور چودھری شاہنواز چٹھہ صاحب مسقط جناب ولوں اچیچا طور تے 30,000 روپیہ میلہ کمیٹی نال محبت کیتی گئی، پیار کیتا گیا اور 20,000 روپیہ دربار شریف نال پیار کیتا گیا۔ چودھری شاہنواز چٹھہ صاحب، so thanks, love you very very much. بہت شکریہ تہاڈی محبت دا، تہاڈے پیار دا کہ اچیچا طور تے سنمان دا 10-10 ہزار روپیہ دوواں کمنٹیٹرز واسطے مان ہے۔ چودھری شاہنواز چٹھہ صاحب مسقط، بہت شکریہ۔ سردار آصف بلال چٹھہ صاحب USA، چودھری احتشام چٹھہ صاحب، بہت شکریہ۔ چودھری شیر زمان چٹھہ صاحب، بہت بہت تھینکس۔ چوہدری شاہ نواز چٹھہ صاحب، چوہدری جنید چٹھہ صاحب، بہت بہت شکریہ۔ میں اگے گل کر رہیا ساں چوہدری شاہ نواز چٹھہ صاحب کہ یاراں نال یاریاں نبھائیاں نال جانیاں، تے سچے دلوں جیہڑیاں نیں لائیاں نال جانیاں، تے نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں۔ یاراں نال یاریاں نبھائیاں نال جانیاں۔ چوہدری ظفر گجر صاحب آف دبئی، سو تھینکس، بہت بہت شکریہ۔ چوہدری علی سفیان چٹھہ صاحب، چوہدری علی سفیان چٹھہ صاحب ساڈے سٹیج دی زینت ہے۔ چوہدری شاہ نواز چٹھہ مسقط، سردار آصف بلال چٹھہ USA، چوہدری جنید چٹھہ، چوہدری ارشاد خالد چٹھہ اور چوہدری شیر زمان چٹھہ جی، تہاڈے واسطے اچیچے طور تے کہ سر سٹ وڈیاں دی گل سدا منی دی، سر سٹ وڈیاں دی گل سدا منی دی، جواک دی تاں رن دی آکڑ نہیں اوہ بھنی دی۔ پارس کدے بدنسلے نوں یار نہیں بنائی دا، سستی لے کے کدے وی پگ نہیں اوہ بنھی دی، سستی لے کے کدے وی پگ نہیں اوہ بنھی دی۔ چٹھیاں نوں سلام ہے، محبتاں۔ چوہدری آصف بسرا صاحب اور حاجی آصف بل صاحب، حاجی آصف بل صاحب، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ چوہدری طارق رندھاوا صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ سر جی، بھائی آصف نمبردار صاحب ریکویسٹ کر رہے نیں کہ بندے باہر آ جاؤ۔ بندے پلیز سر باہر آ جاؤ۔ میچ اجے سیمی فائنل اک رہندا، اس توں بعد فیر فائنل میچ دے چنگیاڑے کڈھنے آ۔ مہربانی کر کے گراؤنڈ بھائی خالی کر دیو۔ بھائی تسی بہہ جاؤ بھائی، تسی پریشان کر رہے سانوں۔ بھائی پلیز باہر آ جاؤ، کیمرہ مین سارے، موبائلاں والے متر میرے، ایہہ خالد کھرل ہے، دوستاں نوں ریکویسٹ کردے باہر آ جان۔ ایہہ سارے بندے، زبیر کھرل جی، ایہہ بندے باہر آ جان پلیز۔ سر بھائی آصف صاحب بہت شکریہ، ماسٹر بھولا جی، ایہہ بندیاں نوں ریکویسٹ کرو، بندے ذرا باہر آ جان۔ بہت بہت شکریہ بھائی شاہ نواز چٹھہ صاحب، تہاڈی محبت دا بہت بہت شکریہ کہ میرے بھائی ولوں اچیچا طور تے فیر اک واری مان ہے کمنٹیٹرز واسطے، اچیچا طور تے سنمان ہے میرے بھائی ولوں، اچیچا طور تے کیمرہ میناں واسطے وی ضرور محبت ہوندی ہے، پریشان نہ ہویو تسی۔ اور بھائی شاہ نواز چٹھہ صاحب۔ نہیں، نہیں، ایداں نہیں ہوندا ہوندا چاچا۔ چاچا سلیم نوں پتا۔ اور انسپکٹر پنجاب پولیس چوہدری محمد خلیل صاحب، خلیل پنوں صاحب دی محبت دا بہت شکریہ۔ چوہدری خلیل پنوں صاحب، انسپکٹر پنجاب پولیس، چوہدری شاہ نواز دے بڑے محبت والے جی، پیار والے جی۔ سو تھینکس پنوں صاحب، شکریہ، بہت بہت مہربانی، تہاڈی محبت دا بہت شکریہ پنوں صاحب، لو you, زندہ باد۔ سو تھینکس، بہت بہت شکریہ، بہت بہت مہربانی کہ تسی سانجھ کیتی آ، محبت کیتی آ، پیار کیتا، سانجھ کیتی، تہاڈی محبت دا بہت بہت شکریہ۔ آپاں کبڈی نال جڑدے آں اور بہت سارے اوورسیز پاکستانی وی بیٹھے ہوئے نیں میرے بھائی، جیہڑے پردیساں چ بہہ کے اپنی مٹی واسطے، اپنے قبیلے واسطے، اپنے پنڈ واسطے پردیس دا دکھ سہندے نیں۔ مالک ایہناں نوں سلامت رکھے کہ اچیچا طور تے رلت کیتی۔ حاجی لیاقت علی صاحب ٹورنٹو توں اور میاں ظہیر عباس صاحب نظر آ رہے نیں، چوہدری آصف بلال چٹھہ صاحب نظر آ رہے نیں امریکہ توں، چوہدری شاہ نواز چٹھہ صاحب آف مسقط توں اور دیگر جنے وی متر بیٹھے ہوئے نیں، سب نوں سلام آ، سب دی محبت نوں سلام آ، زندہ باد جی۔ جیہڑا 8 فروری نوں ستواں شری گرو نانک دیو جی کپ ہو رہیا اے، اوہدے واسطے لکی جٹ کیاری والا، نیٹو کنگ، سکھا مان، گولڑی کھٹڑا، راج پوریوال، دیو مان میرا شہزادہ اور جیک سدھو پہلی واری آ رہیا اے، راج پوریوال، سوڈھی اٹوال ہونی اج بھاجی لکی جٹ کیاری والے نال پجے ہوئے آ۔ انشاءاللہ 8 فروری نوں چھوٹا بڑا حاصل پور وڈا ستواں شری گرو نانک دیو جی کپ ہون جا رہیا اے، جیہدی پریس کانفرنس 6 تاریخ نوں پیر یاسین ہوناں دی رہائش گاہ تے ہونی اے، ستارہ والی، شیخوپورہ روڈ، فیصل آباد۔ سارے پیجاں والے اور چینل والے نوٹ کر لو کہ پیر یاسین ہوناں دے رہائش گاہ ستارہ والی، شیخوپورہ روڈ، فیصل آباد دے وچ 6 تاریخ نوں پریس کانفرنس ہووے گی، جیہڑا ستواں شری گرو نانک دیو جی کپ ہو رہیا اے۔ لکی جٹ کراڑی والا، نیٹو کنگ جی، سکھا مان جی، گولڑی کھٹڑا جی، راج پوریوال جی اور میرا بہت سوہنا بھائی دیو مان جی، سوڈھی اٹوال، Jack Sidhu, first time in Pakistan۔ ایہہ سارے بھائی آئے ہوئے آ ساڈے لکی جٹ کراڑی والے دے نال۔ اور میرا بھائی طاہر کاما، طاہر گرایا مینج کر رہے نیں شوناں والے وچ، آصف یعقوب چیمہ چیئرمین اور چوہدری عاطف یعقوب چیمہ شوناں والا حاصل پور دے وچ۔ ایہہ 8 فروری 2026 نوں ننکانہ صاحب کبڈی کپ دا کیتا جا رہیا پربند۔ بلے بلے ہو رہی آ، دھن دھن ہو رہی آ۔ سب پنجابیاں نوں سدا۔ پہلا انعام 16 لکھ روپیہ، دوجا انعام 11 لکھ روپیہ، تیجا تے چوتھا انعام 4-4 لکھ روپیے دے سنمان۔ ہور بہت سارے انعامات دیاں بخششاں کیتیاں جا رہیاں اوتھے۔ بلے بلے والا ماحول آ۔ 8 فروری 2026 شوناں والی دی سرزمین تے کبڈی دی دھن دھن، کبڈی دی بلے بلے۔ ہاں جی، 10 اور 11 نوں وڈیاں کندھاں وچ جدی فریاد جٹ، عامر بھلوال ہوراں دے پنڈ وڈا کپ اوہ وی ہون جا رہیا، نوٹ کر لو، 10-11 فروری۔ اور 10-11 فروری نوں۔ صدر والا تے کری والے والا۔ ویرے، تہاڈے کول صرف 5 منٹ the time ہے۔ صدر والا تے کری والا ویرے، تہاڈے کول 5 منٹ the time ہے۔ بائی بائی تے آ جاؤ گراؤنڈ دے وچ۔ 10-11 نوں وڈیاں کندھاں دے وچ اوہدی فریاد جٹ، چیمپئن کوچ اور عامر منیر بھولا، راشد منیر بھولے دا بھائی آ ندینو جل نذیر سلطان سبحانی گجر، وڈا کپ ساڈے ڈاکٹر مبشر سبحانی گجر صاحب، چوہدری مظہر سبحانی گجر صاحب، چوہدری مظفر سبحانی گجر صاحب، حاجی آصف گجر صاحب اور ایہہ سارے متر رل کے انشاءاللہ 13 فروری نوں ایہہ چیزاں اپنا جیہڑا اپنا ڈاکٹر سلطان نذیر سلطانی سبحانی گجر جیہڑا ایہہ کپ ہونا ہے۔ ہاں، چوہدری نذیر سلطان سبحانی گجر، 12915 ایل، میاں چنوں دے وچ ننکانہ صاحب کبڈی کپ دا وڈا پربندھ کیتا جا رہیا۔ ننکانہ صاحب کبڈی کلب ولوں ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، چوہدری آصف گجر، چوہدری طارق ویرک۔ اس توں بعد 28 اور 29 نوں اپنے شہید ویر لالا صغیر کمبوہ میموریل کبڈی کپ، 42 گاہ تے پرانا لوپوکی، 28، 29 مارچ نوں، جیہدے وچ پاکستان دے چار منے پرمنے کبڈی کلب کرن گے پرفارم۔ لکھاں روپیاں دے ہون گے انعامات۔ لالا عبیداللہ کمبوہ تے اتفاق کبڈی کمیٹی سمندری دی سانجھ دے نال بہت تگڑا کبڈی میلہ ترتیب دتا جا رہیا۔ 28، 29 مارچ، 42 گاہ تے پرانا لوپوکی، تحصیل سمندری، ڈسٹرکٹ فیصل آباد، لالا صغیر کمبوہ میموریل کبڈی کپ۔ اور کل نوں بوہڑاں دی گراؤنڈ دے وچ کمشنر گولڈ کپ انشاءاللہ ترتیب دتا ہے سید مخدوم پیر سید محمد طیب گیلانی صاحب نے۔ کل نوں بوہڑاں دی گراؤنڈ فیصل آباد، انشاءاللہ 9 وجے میچ سٹارٹ ہون گے۔ بھائی سارے نوٹ کر لو دلاں دیاں ڈائریاں تے۔ لو جی، دوئے چوہدری علی ظہیر چڈھا صاحب، ٹیماں آ گئیاں سیمی فائنل دیاں۔ اوہ دیکھو، ہن تسی گراؤنڈ دے وچوں اپنے کزن کزن کڈھ لو، چٹھیاں دے تے کھرلاں دے کزن کڈھ لو، میچ ہو جاؤگا۔ میں تاں سدھی گل کردا ہوندا، تہاڈے کزن وزن ہی آ نا جیہڑے، ایہناں نے چٹھیاں دے جیہڑے کزن آئے ہوئے آ، جاں اوہناں نے کھورو کرنا، جیہڑے کھرلاں دے کزن آئے ہوئے آ، اوہناں نے کھورو کرنا۔ چوہدری آصف چٹھہ نمبردار صاحب، ایہہ اپنے کزن کزن جیہڑے، اوہناں اگے ریکویسٹ کر لو، آپاں تاں مائیک چ کر لئی۔ چوہدری عتیق باجوہ، باوا چک، وڈی چدھرا، وڈا ناں، وڈی پگ، باجوہ دا مان، چوہدری عتیق باجوہ، باوا چک، بہت زیادہ شکریہ۔ چوہدری شاہنواز چٹھہ مسقط، سردار آصف بلال چٹھہ USA، Chaudhry شیر زمان چٹھہ، سیاسی سماجی رہنما، چوہدری جنید چٹھہ، چوہدری احتشام خالد چٹھہ۔ ایہہ نیوزی لینڈ توں جدوں آیا، مینوں حالے تک نہیں ملیا احتشام خالد چٹھہ۔ چٹھہ سی، نیوزی لینڈ توں بعد ہن تک ٹکر نہیں ہوئی تہاڈے نال۔ جی، کری والا اور صدر والا۔ چوہدری توقیر ناصر، چوہدری محمد توقیر ناصر صاحب، چوہدری راحیل ناصر صاحب، انجینئر سعودی عربیہ، اور چوہدری نوید ناصر، اج دے ساڈے گولڈن، ساڈے سپانسر، بگ پروموٹر، اور اج دا پلہ خرچ کے، جیب خرچ کے 55 برج دی کبڈی نوں اندراں دے تاریاں دے نال اچا کیتا ہویا چوہدری محمد توقیر ناصر، چوہدری راحیل ناصر، انجینئر سعودی عربیہ، اور چوہدری نوید ناصر صاحب، بہت زیادہ شکریہ تہاڈا۔ تھوڑی دیر تک انشاءاللہ ساڈے مہمان خصوصی چوہدری محمد توقیر ناصر، انجینئر چوہدری محمد راحیل ناصر آف سعودی عربیہ، چوہدری محمد نوید ناصر، تنے وی اج دی پریا دے بن کے پردھان، الویز سرکار کبڈی میلے دے مہمان خصوصی، فائنل میچ دی تقریب دے ہون گے مکھ مہمان، چیچے پروہنے چیف گیسٹ تھوڑی دیر تک انشاءاللہ تشریف لیا رہے نیں۔ تھوڑی دیر تک ساڈے سٹیج دی بن کے رونق ہے۔ چوہدری شاہنواز چٹھہ آف مسقط، سردار آصف بلال چٹھہ آف سعودی عربیہ، چوہدری شیر زمان چٹھہ، سیاسی سماجی رہنما، چوہدری جنید چٹھہ، چوہدری اسلام خان چٹھہ ہوراں ولوں، چوہدری شاہنواز چٹھہ مسقط، ایہناں نے 30,000 روپیہ اس ٹورنامنٹ لئی دتا اور 30,000 دربار شریف واسطے اور 20,000 ساڈے کمنٹری باکس چ پہنچایا۔ چوہدری شاہنواز چٹھہ، 46 چٹھے والے سارے چٹھیاں دا بہت بہت زیادہ شکریہ۔ کہ دانشمند پچھان کریندے، پیادہ سار نہ کائی، لکڑہارے لہندے نالوں جو سستی مٹھیائی۔ اوہ آ گئی ٹیم صدر والے دی۔ بھائی آصف، ہن بندے باہر کڈھ لئیے۔ بھائی آصف، ایہہ بندے باہر، بھائی علی سفیان، ایہہ بندے۔ سر جی، اگر عوام میچ ویکھنا چاہندی اے تے دائرہ چھڈ دیو۔ ایہہ ہیگی اے برجاں۔ 23 اور 23.5 دا مقابلہ سی۔ سیمی فائنل جیویں پٹاکیاں والا ہونا چاہیدا نا، حاجی صاحب اونج ای ہویا۔ حاجی بوٹا وکیل کھرل چھتر چھاویں ایہہ میلہ سجیا ہویا اور فخر جہان بابا جی مرشد حاجی ریاض حسین میانا، میرے تاں مرشد آ بھائی، ایہناں دی چھتر چھاویں، ایہناں دی تھاپ نے خصوصی ایہناں دے نال ساڈا بھائی انٹرنیشنل کبڈی کھڈاری چودھری احتشام چٹھہ، زندہ باد۔ احتشام چٹھہ ساڈا بھرا کبڈی کھڈاری، لفظ زندہ باد، بہت بہت شکریہ۔ اور چودھری غلام مصطفیٰ وٹو صاحب کرن لگا۔ اور چودھری غلام مصطفیٰ وٹو صاحب، میرے بھائی دی محبت دا بہت شکریہ کہ جناب ولوں اچیچے طور تے انعامات نیں، جناب دی محبت دا بہت شکریہ۔ بھائی آصف صاحب، بندیاں نوں ریکویسٹ کریو سر، پلیز پچھے ہو جاؤ۔ ایہہ بندے وائلیشن کرن۔ 1 فٹ بھائی پچھے ہو جاؤ۔ چل جیہڑا ماں نال نہیں پیار کردا، گھر والی نال پیار کردا، اوہدا کر کے پچھے ہو جاؤ 1 فٹ۔ آہو۔ اچھا جی، ایہہ میچ جیہڑا سیمی فائنل ہونا، ٹوٹل 70 پوائنٹ ہونے، 35 پوائنٹاں تے ہاف ٹائم ہوؤگا اور پہلا پوائنٹ جیہڑا اوہ 1.5 ہونا۔ پہلا پوائنٹ 1.5 ہونا۔ میرا بھائی میاں عمران لیاقت دا فرنگل نگر، اوہناں ولوں وڈے انعام، وڈے پیار، ہمیشہ دی طرح میاں عمران لیاقت آف فرنگل نگر، میاں شکیل، سکندر جھلاریہ، میاں جمیل ہوراں ولوں ڈھیراں محبتاں۔ میاں عمران لیاقت صاحب، وڈا ٹرک بھر کے لو you تہانوں۔ اچھا جی، کبڈی دی پہلا ہاف ہوئے گا، 18-18 کبڈیاں پین گیاں، 36 کبڈیاں پین گیاں پہلے ہاف چ تے 36 کبڈیاں پین گیاں دوجے ہاف چ۔ پہلے ہاف چ 36 کبڈیاں پین گیاں، دوجے چ 34 پین گیاں، دوجے چ 17-17 ریڈاں پین گیاں، پہلے ہاف دے وچ 18-18 ریڈاں پین گیاں۔ پہلا پوائنٹ ہوئے گا 1.5 نمبر دا، پہلا پوائنٹ 1.5 نمبر دا، 70 ریڈ دی کبڈی ہوئے گی انشاءاللہ۔ بہت شکریہ، گراؤنڈ خالی کر دیو ہن، بڑی مہربانی آ سر۔ گراؤنڈ ذرا خالی کر لئیے، تہاڈی مہربانی آ سر۔ چٹے کپڑیے باہر آ جان۔ اوئے چٹے کپڑیے جیہڑے ڈھول والے ای آ۔ اج ایہناں چٹے کپڑے پائے ڈھول والے آ۔ ایہناں دے ڈھول والے وی انج ہوندے جیویں ولیمے تے آؤندے آ۔ چودھری آصف چٹھہ لمبردار صاحب، بسم اللہ۔ سکندر جھلاریہ لبھ لیا ای میں، مقناطیس لا کے لگیا ای۔ چودھری شاہنواز چٹھہ مسکا، سردار آصف بلال چٹھہ USA، چودھری شیر زمان چٹھہ، چودھری جنید چٹھہ، چودھری شام خان چٹھہ ہوراں ولوں 30,000 ٹورنامنٹ کمیٹی لئی، 30,000 دربار شریف لئی اور 20,000 ساڈے کمنٹیٹراں لئی، دوناں لئی۔ چٹھہ جی، لو you, وڈا ٹرک بھر کے تہاڈے لئی۔ بھارت چ ایدھر وی آ گیا علی ظفر کمبوہ، اک ہور سپر ڈوپر سٹار سربجیت سنگھ سبھا تہاڑا، رائز کنگ پورا کردی مان منڈے تے بلال اسلم گل دا بھراواں ورگا یار، جابر کمبوہ دا ویرا، میدان دے وچ علی ظفر کمبوہ، صدقے، صدقے پرنس آف کبڈی، سٹائلش کمبوہ، علی ظفر کمبوہ میدان دے وچ۔ سیلفی سیشن چلدا پیا۔ بچے ذرا باہر آ جاؤ بھائی، ہسو نا، بچیاں نوں باہر کڈھو۔ علی ظفر، ایدھر آ جا میرا پتر، تیری مہربانی۔ علی ظفر، علی ظفر، پلیز کولی شروع کریے۔ ایہہ فوٹوآں توں گل گانہہ ودھ جاندی اے، مہربانی آ، بہت مہربانی سر، پلیز۔ پہلے جاں پھر جانے جاں پھر جانے جاناں ہو گئے۔ Please, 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 thank you very much. بہت شکریہ علی ظفر کمبوہ۔ گر تم حسیں نہ ہوتے، ہم مہرباں نہ ہوتے۔ علی ظفر کمبوہ، انٹرنیشنل کبڈی کھڈاری، سٹائلش کمبوہ، میدان دے وچ 55 برجاں دا میلہ کھیڈن واسطے تیار بر تیار۔ صدقے، صدقے کہ پھب گیا چودھری شاہنواز چٹھہ صاحب، پھب گیا کبڈی دا میدان مترو۔ ودھ ودھ گبھرو جوان مترو، مکھناں دے نال پت پالے ہوئے نیں، لاڈاں نال ماپیاں سنبھالے ہوئے نیں۔ دل وچ آؤن جدوں شیر گجدے، ویکھ ویکھ ویریاں دے کن وجدے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے، بئی دنیا دے وچ اچی شان ہوندی اے۔ ایہناں نال دیس دی پچھان ہوندی اے، دنیا دے وچ اچی شان ہوندی۔ تھوڑا کوآپریٹ کرو پلیز، ڈھول پچھاؤ۔ سر، پنجاب پولیس، بھائی زمان چیمہ صاحب، سر، تھوڑا جیہا پنجاب پولیس دے سپاہی اگر تھوڑی جیہی مدد کر دین، بندے نوں پچھاں کرا دین، تہاڈے کہن تے ہو جانے آ، ساڈے کہن تے بھائی نہیں ہونے۔ اللہ تینوں سلامت رکھے۔ کالا چشمہ نہ یار توں لاہ، اگے کیہڑا گھٹ سوہنا۔ بہت شکریہ، بہت مہربانی سر۔ پلیز ایہہ دوستاں نوں ریکویسٹ کریو۔ بھائی پولیس والیو، السلام علیکم۔ ایہہ کیوں بندے نوں ماڑا جیہا نہیں ہوندے، تسیں کہنا فیر ہونے آ میرے بھراوا۔ پتریر، تینوں اس کر کے لوایا پولیس، کتے کم آ جائیں گا۔ کر بندے پچھاں میرا پتریر، مہربانی میرے بھائی دی۔ پنجاب پولیس، تینوں پتہ پنجاب پولیس جے پیار کرے تاں پیار کرے، جے پنجاب پولیس پھیر جاوے، میرا گگی چیکا پا دیندے تہاڈے نال۔ اس کر کے پنجاب پولیس نال نہیں کدے وگاڑنی چاہیدی۔ ویرے، گراؤنڈ خالی کر دیو۔ چٹھیاں دے کزن باہر آ جاؤ۔ چٹھیاں دا جیہڑا جیہڑا کزن وچ آ گراؤنڈ چ، باہر آ جاؤ۔ کھرلاں دے جیہڑے کزن آ، باہر آ جاؤ۔ کزن تے اگے باہر نیں، وزن جاندا اندر چودھری۔ کزن تے باہر ہی رہندے نیں وچارے، وزن اندر چل جاندا۔ چودھری شاہ نواز چٹھہ صاحب، چودھری شیر زمان چٹھہ صاحب، چودھری آصف بلال چٹھہ صاحب اور میرے انتہائی محترم میاں ظفر الطاف صاحب، سر بہت بہت شکریہ، بہت مہربانی، سو thanks. Chaudhry عتیق باجوہ صاحب، بہت بہت شکریہ۔ حاجی لیاقت صاحب، بہت بہت شکریہ۔ اور چیئرمین اور وائس چیئرمین دی جوڑی، اس ٹائم یونین کونسل دیاں پگاں، چودھری نثار اعوان، میاں سہیل صاحب وائس چیئرمین، انہاں ویراں دی محبت دا بہت بہت شکریہ۔ چودھری جعفر گجر آف دبئی، ویر دی محبت دا بہت بہت تھینکس، بہت بہت شکریہ، زندہ باد۔ اج چودھری آصف چٹھہ صاحب دے سدے تے، ماسٹر امتیاز ممتاز صاحب دے سدے تے، حاجی بوٹا کھرل صاحب دے سدے تے، اج 55 برجاں دا مان بن کے اپڑے ہوئے نیں۔ بہت بہت شکریہ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ حاجی فخر جہان، حاجی ریاض۔ بسم اللہ، بسم اللہ۔ لے وی قسم لگے اپنے ماپیاں دی، سارے تاڑی مارو۔ فخر جہان، فخر کبڈی، حاجی ریاض حسین میاں صاحب ایس ویلے دوناں ٹیماں نال تعارف واسطے گراؤنڈ وچ پجے ہوئے آ۔ جناب انہاں دے نال چودھری آصف چٹھہ، نمبردار صاحب، جناب کاشی کھرل اور ماسٹر ممتاز گجر صاحب، حاجی بوٹا وکیل کھرل صاحب، چودھری علی سفیان چٹھہ، خالد کھرل، کاشی کھرل، فیضان کھرل، حاجی رمضان کھرل ہونی۔ جناب ایس ویلے فخر جہان، فخر کبڈی، حاجی ریاض حسین میاں صاحب گراؤنڈ وچ موجود ہے، کھڈاریاں نال ملن واسطے پجے ہوئے آ۔ حاجی صاحب، ساڈے دھن بھاگ ہے کہ اسیں اس دور چ جی رہے ہاں جتھے فخر جہان حاجی ریاض حسین میاں صاحب ورگی ہستی نوں اسیں دیکھیا ہویا ہے۔ زندہ باد جی۔ اور کاشی پٹو اک واری پھر میدان دے وچ، صدر والی دا چیتا، انٹرنیشنل کبڈی کھڈاری، اک واری پھر ارسلان پٹو میدان دے وچ، استاد صفدر استاد پکا کوچ میدان دے وچ اک واری پھر۔ ادھر کری والا، ادھرلے بنے صدر والا، دوویں گوانڈھی پنڈ، دوویں ننکانے دی۔ بلے بلے کراؤن واسطے تیار بر تیار۔ دوہاں بنے پرنس آف پاکستان بابر گجر دے چھندے، اوہدی پلیری صدقے جی حاجی ریاض میانہ، میدان دی رونق جی۔ کاشی کھرل صاحب کوئی میسج لے کے آ رہے نیں، کوئی سنیہا۔ تے اسیں پئیاں منتاں سخت سن، لیکن حاجی صاحب دے کہن تے بالکل ایگری ہو گئے نیں۔ زندہ باد، زندہ باد حاجی ریاض میانہ صاحب، اس مٹی دا مان، اس دھرتی دا مان، فخر جہان، فخر پاکستان، حاجی ریاض میانہ، صدقے، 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 زندہ باد۔ چودھری خلیل صاحب، سب انسپکٹر پنجاب پولیس، جناب چودھری زمان چیمہ صاحب، پنجاب پولیس، افسراں نوں سلام ہے جی۔ چودھری شاہ نواز چٹھہ پسکا، او متر ساڈا جیہڑا لکھاں روپیہ کوڈی تے خرچنا جاندا ہے۔ چودھری شاہ نواز چٹھہ پسکا، سردار آصف بلال چٹھہ USA، Chaudhry جنید چٹھہ، چودھری شیر زمان چٹھہ اور چودھری احتشام خالد چٹھہ جی۔ چٹھہ، سارے چٹھیاں نے سرا کرایا ہمیشہ۔ اج وی 30,000 اس کمیٹی دی، 30,000 دربار شریف دی اور 20,000 کمنٹری باکس، محبتاں دا شکریہ۔ جی دوجا سیمی فائنل کری والا صدر۔ زندہ باد جی۔ اور چودھری محمد خلیل پنو صاحب، انسپکٹر پنجاب پولیس، ساڈی سٹیج دی بنے ہوئے رونق، چودھری شاہ نواز چٹھے دے بھراواں ورگے یار، سٹیج دی رونق خلیل پنو صاحب، اک واری پھر جی آیاں نوں، اک واری پھر خوش آمدید، ویلکم بخیر راغلے۔ چودھری خلیل پنو صاحب، بہت بہت شکریہ، بہت تھینکس، بہت مہربانی، ویلکم بخیر راغلے۔ تہاڈی محبت دا بہت شکریہ کہ یاراں نال یاریاں نبھاؤن واسطے اپڑے ہوئے نیں موڈھا جوڑ کے۔ جناب دی محبت دا بہت شکریہ۔ چودھری خلیل پنو صاحب، کس طرح عشق خماری جاندی، پٹھی چھال نہیں ماری جاندی، تے سوہنے عقلاں انج کھوہندے نیں، دانیاں دی مت ماری جاندی، پر اصلاں نال جے لائی ہووے، فیر نسلاں تیکر یاری جاندی۔ اصلاں نال جے لائی ہووے، نسلاں تیکر یاری جاندی۔ بھائی شاہ نواز صاحب صحیح کہہ رہے نیں، بھائی شاہ نواز ٹھیک گل کر رہے نیں، میرٹ تے گل کر رہے نیں تسیں۔ چودھری شاہ نواز چٹھے نوں پتہ وا کبڈی دے سارے ماحول دا۔ چودھری شاہ نواز چٹھہ صاحب، بہت زیادہ شکریہ۔ لو جی، افضال ظاہر دوتھل، میرا شہزادہ بھائی، لو you, وڈا ٹرک بھر کے۔ ایہہ ساڈا کبڈی دا چلبل پانڈے ہے۔ ہاں، ایہہ ساڈا شہزادہ بھائی ہے، ساڈا سوہنا ویر ہے۔ چودھری افضال ظاہر دوتھل صاحب، محبتاں ساڈے نال، پریتاں ساڈے، اور کالو پی کے والے، کبڈی دا عشق، سپورٹس نواں لاہور، ہور جیہڑا چینل آیا مس ہویا، مینوں نہیں دسنا، نوٹ کر لو۔ 6 وجے پیر یاسین دی رہائش گاہ، ستارہ ویلی، شیخوپورہ روڈ، فیصل آباد تے جناب 6 فروری شام نوں 6 وجے پریس کانفرنس ہونی اے۔ سارے پیجاں والے اور سارے یوٹیوب چینل والے، کبڈی والے ضرور پجیو جناب۔ ایہہ پارس صاحب، کوئی خاص میٹنگ ہو رہی اے ہنگامی 6 فروری نوں، پیر جاسین شاہ صاحب، اچھا، پریس کانفرنس کر رہے نیں۔ جناب چودھری عتیق باجوہ صاحب، بابا چک اے۔ جناب باجویاں دی پگ، باجویاں دا لاڑا، جناب چودھری عتیق باجوہ، بابا چک اے، ایس ویلے میدان ول ودھدے ہوئے اور چودھری علی سفیان جٹھا کنڈیاں مچھاں، چودھری آصف جٹھا نمبردار، حاجی بوٹا وکیل کھرل صاحب اے۔ جناب ایس ویلے ماسٹر ممتاز گجر صاحب، کاشی کھرل، خالد کھرل، فیضان گوگا کھرل اور حاجی رمضان کھرل ہونی جناب لے کے مہمان نوں چودھری عتیق باجوہ، بابا چک اے، جناب دوناں ٹیماں نال مارن واسطے آندے ہوئے۔ جی چودھری زمان چیمہ صاحب کتھے گئے نیں میرے بھائی، انسپکٹر چار صاحب، زمان چیمہ صاحب، سر بہت شکریہ، بہت مہربانی۔ بھائی تر پھر کے، انتظامیہ کمیٹی دے اگے ریکویسٹ اے، تر پھر کے سر، بہت شکریہ۔ کاشی کھرل، ٹولی نہ بنن دیو سر، مہربانی، ٹولی نہ بنن دیو، بہت شکریہ۔ ایدھرلے بنے چودھری عتیق باجوہ، بھاویں ڈھول وجدے پئے نیں۔ چودھری عتیق باجوہ جی، بہت بہت تھینکس، بہت شکریہ۔ جناب چودھری زمان چیمہ صاحب، چودھری خلیل پنوں صاحب، جناب ساڈے سٹیج دی زینت اور چودھری عتیق باجوہ، بابا چک اے، دوناں ٹیماں واپس اپنی کرسی تے بہندے ہوئے۔ بہت محبتاں دا، پیار پریتاں دا شکریہ، کیونکہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی۔ پیراں مکھ نہ ہووے، کوئی وی ستا رکھ نہ ہووے، اک وی سنجی ککھ نہ، تے جندڑی دے سکھ سارے ہوون۔ رب کرے اس دھرتی اتے، تے رب کرے اس دھرتی اتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے، ہر کوئی راجا رانی ہووے، پھلاں دی بس ٹاہنی ہووے۔ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے۔ رانا اسامہ منجھ صاحب، رانا اسامہ منجھ میرا مال چک توں بھائی اے، علی حیدر منجھ، لو you, welcome جناب۔ لو جی، سکندر جھلاریہ، دھن دھن ہو گئی اے۔ سکندر جھلاریہ ولوں وڈے مان، وڈے ستکار، وڈے آدر پجے اے۔ اور میاں عمران لیاقت دا فرام لنگا، میرا شہزادہ چھوٹا ویرا۔ لو جی، میچ ہون لگا، دوآ سیمی فائنل سٹارٹ اے۔ پہلے ہاف چ 36 ریڈاں، دوئے چ 34 ریڈاں، پہلی ریڈ 1.5 نمبر دی ہونی اے۔ بھائی شناور، گیم کڈھ دینے وہم اے، ٹینشن نہیں لینی، سوہی جٹ دا منڈا، ٹوانے والا ہالے ہے منڈا ای اے۔ پروفیسر شناور ہالے بالکل ینگ منڈا اے، ٹوانے والا چودھری محمد شناور سوہی۔ آ بیٹھا ساڈا میدان دے وچ شیر، شادا رحمانی، شانی بھٹی، اصغر علی اچھو۔ اصغر، تہاڈے واسطے میاں ظفر الطاف، میاں ظہیر الطاف یو ایس اے والے، اوہناں ولوں 10,000 پجیا۔ میاں ظفر الطاف پنجاب پولیس، میاں ظہیر الطاف، چودھری طارق رندھاوا اور حاجی آصف پھل نمبردار صاحب، اوہناں ولوں پیار پریتاں، چودھری نثار اعوان، چیئرمین، میاں سہیل وائس چیئرمین، اوہناں ولوں وی وڈے ستکار، وڈے وڈے پجے آ۔ محبتاں دا بہت بہت زیادہ شکریہ جی سارے بھائیاں دا۔ چاچا صدیق چٹھہ جی، اج تاں سواد ای لیا تا۔ چاچے صدیق چٹھے نے اج جھنڈے ای گڈھ تے بھائی۔ اور چودھری آصف مسرا صاحب، بہت زیادہ تہاڈا وی شکریہ۔ زندہ باد جی۔ اور دوواں کیمرہ میناں واسطے وی اچیچے طور تے 5-5 ہزار روپے دے سنمان گئے نیں۔ چودھری ظفر الطاف صاحب ولوں، میاں ظہیر الطاف صاحب ولوں اچیچے طور تے سنمان گئے نیں۔ ایہناں دی محبت دا بہت تھینکس، بہت شکریہ۔ ایدھرلے بنے اوہ منڈا جیہنے کینیڈا دھوڑاں پٹیاں، جیہنے نیوزی لینڈ جا کے جھنڈے گڈھے، جیہنے نیشنل کبڈی چیمپئن شپ چ بہت ودھیا پرفارم کیتا، رائل کنگز کبڈی کلب دا نمائندہ کبڈی کھڈاری ارسلان بٹو، اودھر سربجیت سنگھ سبھا تہاڑا اس منڈے دی کھیڈ نوں پورے دھیان نال انجوائے کر رہے نیں۔ بلال اسلم گل انجوائے کردا پیا تے کلونے شہر دے فین، ایہدے فالوور اوتھے محبت کردے پئے نوجوان دے نال۔ صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ محسن نصیر والے نال بھراواں ورگا یارانہ اس منڈے دا۔ ارسلان بٹو میدان دے وچ، شفیق چشتی دا پکیاں پکیاں سنگتاں گبھرو دیاں۔ صدقے، صدقے۔ جی علی ظفر کمبوہ، زندہ باد، صدقے۔ ایدھر کبڈی دا آغاز۔ لو جی، میچ شروع کریے بسم اللہ پڑھ کے۔ لو جی، جے پنجابی چوں پتر سوہنے لگدے او، گھر پتر چھڈ کے، ایہناں پتراں دی تاڑی مارو، کوڈی شروع کریے بسم اللہ پڑھ کے۔ تاڑی پوری مارنی اے ذرا۔ جی ہاں جی، پروفیسر سلاوت صاحب، وجاؤ ہاں وسل ذرا اللہ دا ناں لے کے۔ وڈا میچ دا آغاز، چودھری شیر زمان چٹھہ صاحب، چودھری شاہ نواز چٹھہ صاحب، وڈے مقابلے دا آغاز، وڈی ٹکر دی شروعات۔ ہن لگنا پتہ کہ پڑ پین لگا سانھاں دا۔ اتے کبڈی دے میدان اندر پتہ لگنا ہے جاناں دا۔ نالے کون کرے گا دلے دی یاد تازہ، تے احمد کھرل دے وانگ دلیر کیہڑا؟ پتہ لگ جو وچ میدان یارو، اج دی کھیڈ دا ببر شیر کیہڑا؟ نالے پین گے بھنگڑے تے ڈھول ہن وجے گا، مرزے دی پکی وانگوں کیہڑا ایتھے بھجو گا؟ پر اسیں ہنے لگے پتہ ایتھے میدان دے وچ۔ چل بئی، ایہہ اج توں پتہ لگنا ویرے، کہندا وج گئے ڈھول کبڈی دے، سج گئے بول کبڈی دے، تاں کچھے پا کے نکل پئے گبھرو گھول کبڈی دے، چونکی بڑکاں ماردے، تک کے گول کبڈی دے، مار تھلا بہہ جا مترا، کولو کول کبڈی دے، تاں پارس بھارا لا چھڈیا، لکھ کے بول کبڈی دے، وج گئے ڈھول کبڈی دے۔ علی ظفر کمبوہ، بلال گل مان کردا اے۔ شبا تھیاڑا، سربجیت سنگھ شبا تھیاڑا، رائل کنگ یو ایس اے دے اونر، جناب مان کردا اے علی ظفر کمبوہ دی کھیڈ تے۔ نیوزی لینڈ ہووے کہ کینیڈا ہووے، آسٹریلیا ہووے کہ پاکستان ہووے، دنیا دے کسے کونے کھونجے چ ہووے، بلال گل دا مان اے اور شبے تھیاڑے دا مان اے علی ظفر کمبوہ۔ ارسلان بٹو ایس ویلے دیکھ، ایہہ ببر شیر میدان دے وچ گجنے نوں تیار بر تیار اے۔ دونے پاسے کری والا تے صدر والے the set کھڑا ہویا اے۔ جی وجن لگا کبڈی دا ڈھول میدان دے وچ، لگن لگا جو ڈگا، پتہ لگے گا چودھری شیر زمان چٹھہ صاحب، چودھری علی سفیان چٹھہ صاحب، پتہ لگے گا میدان دے وچ آصف چٹھہ نمبردار، ماسٹر امتیاز بھولا صاحب، حاجی بوٹا کھرل صاحب، پبا بھار، پبا بھار، پبا بھار۔ اور ویہندے پئے آں کہ نوجواناں دے نال نال بزرگاں دی تعداد، بگیاں داڑھیاں والے، چٹیاں پگاں والے بابے وی اپڑے ہوئے نیں۔ ایہناں بابیاں نوں سلام پیش کردے آں۔ کبڈی کی دیکھنی اے، اسیساں دین آئے نیں بابے۔ مالک ایہناں بزرگاں نوں سلامت رکھے۔ کہ اک تھاں بیتے سمیں سہانے، چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ تے مسی روٹی، گڑ دے چول، ساگ سرھوں دیاں گنڈھلاں دا، دیسی گھیو تے دیسی کھانے چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ مالک ایہناں بزرگاں نوں سلامت رکھے۔ دھرتی دا حسن اے، بابے نیں سفید داڑھیاں، بگیاں پگاں، صدقے۔ کبڈی ہون لگی جی شروع، زندہ باد۔ بھائی یار، الیکٹریشن بھائی، لائٹاں ذرا چھیتی لا دے۔ مہربانی ویرے دی۔ ویرے مہربانی تیری، لائٹاں والا بھائی ذرا نا، لائٹاں والا کم سپیڈ نال کر دے۔ پر اسیں ویکھو کبڈی دا محبت اے، کبڈی دا شوق ویکھو، ویکھو درختاں تے ایہہ کیویں بچے چڑھ کے انجوائے کردے پئے نیں، لطف لے رہے نیں کبڈی دا۔ بہرکیف بچے اتے چڑھ کے کبڈی دے ویکھیو، لیکن تھوڑا خیال کریو، کوئی سٹ چوٹ نہ لوا لیو۔ مالک تہانوں سلامت رکھے، جوانی عمر ہی ایسی اے۔ بتیاں بال دو ببر شیرو، بتیاں بال دو۔ الیکٹریشن بھرا، الیکٹریشن بھرا، بتیاں بال، بتیاں چلا۔ چلاؤن لگا جی۔ ہاں ویرے، رکھاں تے چڑھے تاں ہوئے آں درختاں تے تسیں۔ رب سوہنا سانوں اپنے حفظ و امان چ رکھے۔ پنگا نہیں لینا میرے بھائیاں نے، ہیں۔ ہاں، اوہ جیہڑا نا یلو اپر والا۔ ہاں بھائی، لو you ویرے۔ ٹمنے تے چڑھ کے بیٹھا توں تاں ویرے۔ دھیان نال رہیں میرا بھائی، تھلے نہ گر جاویں کتے۔ رب تیرے ماپیاں دے کالجے ٹھنڈ رکھے۔ پنگا لینا تاں تہانوں پتہ سانوں پنجابیاں نوں آؤندا ہر تھاں۔ دھیان نال پر رہیو۔ اوہ پروفیسر منموہن سنگھ نے کہیا سی نا کہ آئی جوانی چھل مستانی، نہیں لکایاں لکدی۔ تے بنا نشے دے مستی کردی، بنا کھنگھ دے کھنگھدی، کھلا ڈلھا رستہ ہوندیاں کھہہ کھہہ کے لنگھدی۔ آئی جوانی چھل مستانی، نہیں لکایاں لکدی۔ جوانی دیاں گلاں۔ کبڈی انجوائے کردے پئے نیں۔ فیر گل اوہی آ کہ تھوڑا جیہا خیال رکھیو، کوئی سٹ نہ لوا لیو کہ گھر جا کے تہاڈی سیوا جیہڑی ہونی اے، کٹ پینی اے ماپیاں کول، ہور مزید کسے نوں کہیا کہ نہیں چڑھ اتے۔ تے تہاڈی مہربانی اے، دھیان نال میرے بچیو۔ زندہ باد جی، چودھری شاہ، ماشاءاللہ کبڈی۔ لو جی، صدر والے نے کبڈی کھڈاری the performance دیکھ کے اوہناں واسطے انعامات دیاں بارشاں کراں گے۔ چودھری شاہ نواز چٹھہ صاحب پرفارمنس دی نال محبت کرن والے جی نیں۔ اور سکندر جھلاریے ولوں وی انعام ہون گے۔ جناب سکندر جھلاریہ وی انعام، لیاقت دا تھرمل نگر، اوہناں ولوں وی انعام ہون گے۔ چودھری شاہ نواز چٹھہ بسکا۔ کیوں نہیں شروع کرن ڈئے یار؟ سر، کی مسئلہ ہن ڈین؟ ایس طرح نہ کرو، کبڈی لوکی ویکھن واسطے آئے نیں، شائقین، کوآپریٹ کرو انتظامیہ کمیٹی۔ کوچز صاحب، ارسلان وٹو صاحب، تھوڑا تعاون کرو، تہاڈی مہربانی۔ علاقے دی کبڈی ویکھی دی آ، علاقے دا میلہ ویکھی دا، لوک تعاون کری دا کہ آپاں انتظامیہ کمیٹی نوں، میلہ کمیٹی نوں دسیے کہ آپاں کبڈی کھیڈنا چاہندے آں، علاقے چ کبڈی ہونی چاہیدی آ، نہ کہ آپاں نکی نکی گل توں رولے بنا کے کھلو جایا کریے کہ میلہ کمیٹیاں دے وچ دل ہی ٹٹ جان وچاریاں دے۔ مہربانی، انتظامیہ کمیٹی نال تعاون کریا کرو، کوچز اور کھڈاری، بہت شکریہ۔ ہاں جی۔ کاشی وٹو، تیری وجہ توں کبڈی نہیں ہو رہی۔ ہن تیرے واسطے چاہ منگائیے فیر؟ بوتل۔ جا ٹر جا۔ زندہ باد، مالک ایہناں نوں سلامت رکھے۔ ایدھرلے بنے کینیڈا چ نوجوان نیں، ایس ٹائم پنجابیاں دے دل ایس نوجوان دے جپھیاں نال دھڑکدے نیں۔ ہر میچ دے وچ ایہدی پرفارمنس گڈ، بیٹر، بیسٹ ہوئی جا رہی آ۔ چاند وڑائچ میدان دے وچ آ، انٹرنیشنل کبڈی کھڈاری چندو، جیو چندو شہزادیا، صدقے، زندہ باد، زندہ باد۔ ایس ٹائم جاپھیاں دے وچ وڈیاں ملاں ماردا پیا منڈا چاند وڑائچ، جیو وڑائچا شہزادیا، صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور رتی نکر والا چاند وڑائچ۔ جناب سیٹھ عدیل رحمانی صاحب، جناب تہاڈے واسطے اچیچے طور تے جناب میرے ویر دی محبت، پیار میرے نال، سیٹھ عدیل رحمانی جی، بہت زیادہ شکریہ تہاڈیاں پیاراں دا، محبتاں دا، پریتاں دا۔ کہ چڑی چوک دی نال جو ٹرے پاندھی، پئیاں ددھ دے وچ ملانیاں نی۔ جدوں صبح صادق ہوئی آن روشن، تدوں لالیاں آن چچلانیاں نی۔ کاروبار دے وچ جہان ہویا، چرخے ڈاہندیاں پھرن سوانیاں نی۔ اک ناں اٹھ کے رڑکا پا دتا، اک دھوندیاں پھرن مدھانیاں نی۔ پانی لاؤن نوں کامیاں کھوہ جتے، بیٹھے گادھی تے لین جھلانیاں نی۔ تے لئیاں کڈھ پرنالیاں ہالیاں نیں، جنہاں سیاں بھوئیں نوں لانیاں نی۔ تے شروع حافظاں ورد قرآن کیتا، جنہاں منزلاں ست مکانیاں نی۔ سیٹھ عدیل رحمانی جی، میاں شکیل صاحب اور بندیشہ جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈی حوصلہ افزائی دا، پیار دا، پریت دا۔ اور ساڈے فائنل دے مہمان معزز چوہدری محمد توقیر ناصر صاحب، چوہدری راحیل ناصر انجینئر سعودی عربیہ، چوہدری نوید ناصر صاحب، جناب تھوڑی دیر بعد اوہ وی ساڈے سٹیج نوں رونق بخشن جا رہے آ، جنہاں نے وڈا وڈا روپیہ خرچ کے، مال خرچ کے کبڈی دے پروموشن لئی، ودھا لئی اپنا یوگدان، اپنا حصہ پایا۔ عزت مآب ذی وقار محترم چوہدری توقیر ناصر صاحب، چوہدری راحیل ناصر انجینئر سعودی عربیہ اور چوہدری نوید ناصر صاحب، بہت زیادہ شکریہ۔ جی انشاءاللہ تھوڑی دیر تک ساڈے پردھان اپڑدے پئے نیں۔ میں حاجی بوٹا کھرل صاحب، کی مسئلہ کی جا رہیا؟ فیصل وٹو، فیصل وٹو بچے، اپنا علاقہ وا، اپنا پنڈ آ، ایتھے ہار جیت تھوڑی ویکھنی، آپاں تے میلہ ویکھنا۔ کہندے ویکھ گیا بے خوف جوانی شوق اڈاراں مارے، مینوں ایہہ گل یاد نہیں رہنی کون نے جتے ہارے۔ میں تے کبڈی کھیڈ دا عاشق، عاشق شیر جوانی دا، شیر جوانی جیہنے پیار دے بوٹے آن شنگارے۔ جڈے وڈے کھڈاری جو، جگرے وی اوڈے وڈے رکھیا کرو، دلیری دے نال کوئی فیصلہ لیا کرو، کوئی گل نہیں، 19-21 ہو جاندی آ۔ لے بھئی میں نا، ملک صفدر صاحب، میں تیرے توں سینئر ہون دے ناطے ایہہ گل کرن لگا، اور 20 سال ہو گئے مینوں کبڈی دے وچ۔ میں نا اک دن حاجی ریاض حسین میانا صاحب دے کول بیٹھا سی۔ حاجی صاحب، حاجی صاحب، میری گل دی تصدیق کرنی، حاجی ریاض حسین میانا صاحب۔ کہندے پارس پور تے اک دن میچ ہو رہیا سی تے دوئے پاسے بہتے منڈے تگڑے ہو گئے تے کہندے میں کلا ہی سی ریڈر۔ کہندا میں کہیا، کہندے کافی دیر میچ رکیا رہیا۔ کہندے میں آپ جا کے گراؤنڈ چ کہیا، یار ایہہ تھوڑے ہور پا لو، آ جاؤ میرے نال کلے نال ہی کھیڈ لو۔ ایہہ جگرے ہوندے آ، ایہہ بھڑن دے جگرے ہوندے آ، ایہہ وڈے جگریاں نال ہوندی آ کبڈی۔ کوڈی کھیڈنی ماڑیاں دھاڑیاں دا، ایہنوں گبھرو شیر جوان کھیڈن، ساہاں پاؤن والے، جپھے لاؤن والے، رکھ کے آپو اپنے مان کھیڈن۔ جد ہتھاں دے وچ ہتھ پاؤندے، اک دوجے دا زور ازمان کھیڈن، تاں پارس حوصلہ اپنا ہاردے نہیں، رکھ کے تلی تے اپنی جان کھیڈن۔ ایہہ حاجی ریاض حسین خان صاحب، فخر جہاں، فخر کبڈی، اوہ کہندے ہوندے، میں آپ کہندا ہوندا ساں، بندے ودھاؤ اودھر کبڈی ہووے۔ ٹھیک ہے نا ویرے، کبڈی ہون دو۔ زندہ باد۔ ایہہ وڈے لوک، پلیئر ایویں نہیں وڈے بندے، ایہہ گلاں وی وڈیاں ہوندیاں، کردار وی وڈے ہوندے نیں لوکاں دے۔ اوہ کہندے نیں کہ ایہہ کردار بناؤندے بندے دے۔ حاجی ریاض میانا صاحب دی کھیڈ دے نال نال ایہناں دی انسانیت، ایہناں دا کردار، ایہناں دے اخلاق، ایہناں دی وفاداری وی بولدی رہی ہے میداناں دے وچ۔ مالک ایہناں نوں سلامت رکھے۔ اور بہت چنگا پلیئر ہونا وی بہت چنگی گل اے، لیکن اس توں چنگی گل اے کہ بہت چنگا انسان ہونا۔ مالک ایہناں نوں سلامت رکھے۔ زندہ باد۔ کہندے نیں کہ بھاویں دوجے پار کھلوتا رہندا اے، سوچاں دے وچکار کھلوتا رہندا اے، تے بندہ مر کے اکھوں اوجھل ہو جاندا، پر اوہدا کردار کھلوتا رہندا اے۔ ایہہ بندہ اپنا کردار کھلار جائے تے بڑی وڈی گل ہوندی اے حاجی ریاض میانا صاحب۔ اور بہت گھٹ لوک ایسے گزردے نیں جیہڑے اپنے کردار نوں کھلار جاندے نیں۔ اوہناں دیاں گلاں ہوندیاں، اوہ ویلے نوں ٹھل جاندے نیں، وقت نوں کھلار جاندے نیں۔ مالک ایہناں لوکاں نوں سلامت رکھے، لیجنڈ لوکاں نوں۔ لیکن نوجواناں نوں ایہو ہی میسج اے کہ پلیز کوآپریٹ کریا کرو، تعاون کریا کرو انتظامیہ کمیٹی دے نال، گو کہ تسیں بہت چنگے کھڈاری جو، لیکن ایہدے نال نال میلہ کمیٹیاں نال اپنے اخلاق دے راہیں محبت، سانجھ تے پیار وی ونڈیا کرو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ حاجی صاحب، اسیں تے ایہو کجھ کہہ سکدے آں، ہن اسیں دسو، ایہہ توں اگانہہ تے گل وی کوئی نہیں کر سکدے، اسیں ترلے منتاں ہی کر سکدے آں، یقین کر کے جناب۔ کوئی فیصلہ مینوں لگدا ہو گیا۔ کی؟ ایہہ عمر کہندا کہ میں پکا صدر والیاں ولوں کھیڈیا کرنا، جو مرضی ہو جے میرا، میں اپنے پنڈ ولوں، کیونکہ ٹیم میری صدر والی دی، ادھروں میں ٹریننگ کردا، میں پکا پینڈا بالکل صدر والیاں ولوں کھیڈیا کراں گا۔ جی عمر ببر شیرا۔ صدقے، زندہ باد جی۔ ویکھیں بدل نہ جائیں، اگلے میچ تے ہور کوئی اعلان نہ کروا دئیں۔ تیری مہربانی۔ ببر شیر بچے نیں اپنے۔ آہ دو بندے گراؤنڈ چوں نہیں باہر جان ڈئے، سارا ملک چل گیا، اوہ نہ سندے نہ مندے۔ بھائی علی سفیان جی، ہن مسئلہ کی اے؟ کناں نے؟ تیرا بھرا نبیڑے۔ ہاں۔ اچھا، تسی اک کم کرنا، تھوڑا ایہہ نیکی کریو، جیہڑے باقی انتظامیہ دے بندے نیں سارے چٹ کپڑی، ایہہ باہر آؤن، ایہہ کھڈاریاں دا رولا انج نہیں مکنا۔ ایہہ باہرلے بندے کدی وی رولا نہیں۔ اوہ اک پنجابیاں دا اکھان بڑا ودھیا جیہا وا، گل پتا نہیں کرن والی ہے کہ نہیں ہے۔ اوہ کہندے کہ رنڈی تے وس جاندی اے، مشٹنڈے نہیں وسن دیندے۔ ایہہ کوڈی تے ہو جاندی اے، چٹ کپڑی پرابلم کردے نیں۔ کوڈی دے اپنے مسئلے نیں، اپنی سائنس، اپنی سیاست آ۔ ایہناں دے لڑائی جھگڑے گراؤنڈ تک نیں، آپاں ایہناں نوں سنجیدہ لے لیندے آں۔ باہر جا کے فیر باہواں چ باہواں ہوندیاں وا، ہکاں نال ہکاں ہوندیاں نیں، کھانے اکٹھے نیں، لیکن گراؤنڈ دے وچ تے انکھ ہوندی آ نا، جو مرضی ہو جے۔ تے گراؤنڈ دی گل نوں آپاں بہتا سیریس لے لیندے آں کھڈاریاں نالوں۔ تے مہربانی کر کے کبڈی دے فیصلے کبڈی نوں کرن دیو۔ باقی پنڈ اپنے نال محبت ہوندی اے، اپنے کھڈاریاں نال، اپنے جیاں نال محبت ہوندی اے، کوئی دوسری رائے نہیں۔ لیکن کبڈی the ground the science ہور آ، ایہناں دی سٹریٹجی ہور اے۔ پلیز کائنڈلی تھوڑا جیہا ایہہ رہن دیا جے، بہت شکریہ، بہت مہربانی۔ ہن بھائی شاہ نواز صاحب، اسیں تے ایہو کجھ کر سکدے آں۔ دسو مینوں پتا۔ حاجی لیاقت صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، my dear friend. تہانوں میں نال لے جانا۔ میاں عمران لیاقت صاحب، تہاڈا بہت شکریہ۔ بھائی سکندر جھلاریہ، میرے بھائی دی محبت دا بہت شکریہ۔ ایہہ اوہ لوک نیں جیہڑے پنڈ لیول توں کبڈی نوں پروموٹ کردے نیں۔ ایہناں دی محنت ہوندی اے کہ نکے نکے کھڈاری جدوں سٹار بن کے باہر نکلدے نیں۔ ایہہ میرا بھائی میاں عمران لیاقت، سکندر جھلاریہ اور دیگر ایہو جیہے دوست جیہڑے پنڈاں دی کبڈی نوں پروموٹ کردے نیں، ایہناں نوں سلام پیش کردے آں۔ ہاں جی۔ او بھائی ہار والیا، السلام علیکم، کی حال چال جی؟ تیری میں خدمت کرنی جو مرضی ہو جائے، کسے نہ کسے طریقے۔ توں پارس نوں یاد کردا جائیں گا، کردا۔ زندہ باد جی۔ او بھائیے، او کبڈی وکھا دیو ویرو، مہربانی اے تہاڈی۔ آہ دیکھن نوں تہانوں، دیکھو کنیاں پگاں، چدھراواں، کنے ساڈے بچے آ، جوان آ، بڑھے آ، ساڈے قد دے ویہرے آئے ہوئے آ۔ تسیں ایسیں رولی جاؤ گے نا تے ایہناں دا کبڈی والیاں نال پیار مک جاندا اس طرح۔ مہربانی کرو، جو وی تہاڈا رولا، کری والا، سنجر والا، دونے نیڑے نیڑے دا تاں پنڈ آ، تسیں آپس چ یار وی بڑے ایہہ سارے۔ لائٹاں والا بھائی ذرا چھیتی لائٹاں آن کر لوے۔ لائٹاں والا بھائی لائٹاں آن کر لوے۔ ہاں جی، الیکٹریشن بھائی، لائٹاں والا جیہڑا ایکٹیو ہو جائے ویرے، ہنیرا تاں پہلاں ای واہوا ہو گیا۔ آ جا بھائی بن کے ذرا لائٹاں آن کر دے میرا ویرا۔ ویر بن کے لائٹاں آن کر دے ذرا الیکٹریشن بھائی۔ ہاں جی کاشی بھائی۔ ٹھیک ہے جی۔ لو جی، حاجی بوٹا وکیل کھرل، چودھری آصف چٹھہ نمبردار ساڈے پردھاناں نوں اعلان ہے کہ دونے ٹیماں کول 5-5 منٹ the time ہے، فل اوپن۔ جیہڑا مرضی منڈا پاکستان چ پا لو، تاڑیاں مارو اور 50,000 انعام ودھ دواں گے۔ جیہڑا انعام آ، اوہ توں 50,000 روپیہ ودھ دواں گے۔ ساڈے پردھان کہندے آ، حاجی بوٹا وکیل کھرل صاحب اور چودھری آصف چٹھہ نمبردار صاحب کہندے آ کہ 5 منٹ دا تہاڈے کولے ٹائم ہے، جنا مرضی، جیہڑا مرضی کھڈاری کھڈا لو، فل اوپن، 5 منٹ the time ہے اور انعام توں 50,000 روپیہ ودھ۔ لے وی قسم لگے سارے برجاں والیاں وی تاڑیاں مار دیو سارے رل کے اک واری۔